کی حال؟ ٹھیک ہو؟ چلو، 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 شکارو، سارا ٹیماں دا جیہڑا ہیگا اوہ ٹائم کلیئر کریے، میچ سٹارٹ کریے۔ چودھری شاہ جنید جٹ، 107 کالے دی۔ بہت شکریہ جناب، ساڈے نال پکا میڈم محبت پیار پریت، ساڈی کمپنی، اللہ پاک عزت کرے، زندگی تندرستی دے۔ ایداں دے بندیاں میڈم محبت دا بہت سارا شکریہ۔ واہ، کتھے آ بھائی عثمان بھانی؟ عثمان بھانی جی، برائے مہربانی گراؤنڈ چ آؤ۔ دے ویر نال ملک محمد انور صاحب ویلکم، ملک حمید صاحب ویلکم، چودھری یاسین بٹ صاحب ویلکم، چودھری یاسین بٹ ویلکم جناب، خوش آمدید۔ چودھری زیاد الرحمان ویلکم جناب، چودھری زیاد الرحمان صاحب۔ جناب قابل عزت، قابل احترام چودھری افتخار محی الدین ویلکم، خوش آمدید، ست بسم اللہ۔ ساڈی ٹورنامنٹ کمیٹی ولوں، استاد فوجی عارف جٹ ولوں، استاد روڑی ولوں، عثمان بھانی ولوں، عثمان بھانی، چودھری سہیل جٹ ڈھورے والا، چودھری سہیل جٹ رانا، چودھری حسنین جٹ ڈھورے والا، جناب بھائی محمد عدیل ڈھلوں، عمران جٹ، میاں زبیر۔ ہاں، ہاں۔ نہیں، اوہ میاں راشد بگی ڈیری فارم والے۔ میاں راشد؟ بگی ڈیری فارم والے۔ بگی ڈیری فارم۔ اوہناں دا ناں ضیاء الرحمان۔ ضیاء الرحمان؟ ہاں، ضیاء الرحمان۔ ایہہ دو مہمان اوہناں دا۔ اوہ وی آ گئے۔ میں تہاڈی ویڈیو بناؤندا واں۔ تے ایہہ نال دو لکھے نا، اک ناں ایہہ نال لکھنا مسقط اوہدے مظہر۔ اعلان کریو کہ تار نال جیہڑا کوئی بندہ اٹیچ ہو گیا ساڈی ذمہ داری۔ جی، ٹھیک ہو۔ ہاں جی، بولیو اگے، بولیو اگے۔ ایہہ اوہ رہن دیو، مظہر دے، مظہر مسقط والا، اوہدے یار۔ مظہر مسقط والا، اوہدے یار۔ کریو اعلان کرنا، ویڈیو بناؤندا۔ بھا جی، برائے مہربانی ہے، جیہڑی بجلی دی تار لگی ہے نا، اس توں دور رہنا ساریاں نے۔ بہت شکریہ ہے کسے وی سجن نے جی، جیہڑی بجلی دی تار لگی ہے، اس توں دور رہنا۔ ویلکم جناب، خوش آمدید۔ ساڈے مسقط دے وچ وسدا ساڈا لجپال شہزادہ بھائی محمد مظہر، ایہدے سجن اپڑے آ ساڈے گراؤنڈ دے وچ، میاں راشد، بگی ڈیری فارم والے، جناب چودھری ضیاء الرحمان، ویلکم، خوش آمدید، ست بسم اللہ کردے آں جناب۔ مظہر مسقط والے دے ویراں دا، چودھری ضیاء الرحمان صاحب ویلکم، میاں راشد صاحب ویلکم، بگی ڈیری فارم والے، گگو مال دی عزتاں والی دھرتی تے ویلکم کردے آں۔ گگو مال دی لجپالاں دی دھرتی، ساڈا گھوڑے والا بھائی سہیل جٹ۔ جی، جی، جی۔ ویلکم جناب، چودھری جواد 60 والا، چودھری حسنین جٹ 160، چودھری طیب جٹ 160۔ ویلکم جناب، خوش آمدید۔ تے پرچیاں ساریاں پھڑیاں نے۔ ویلکم جناب چودھری طیب جٹ ایڈووکیٹ، چودھری طیب۔ قابل احترام چودھری طیب وکیل صاحب، ست بسم اللہ جناب، جی آیاں۔ آؤن والے قابل عزت، قابل احترام ساڈے لجپالاں نوں ست بسم اللہ، جی آیاں نوں۔ لو جی، ٹیماں آ گئیاں گراؤنڈ تے، تاڑیاں پین لگیاں۔ ہاں۔ ساڈے بابا رانا نصیر جڑانوالے توں ساڈے بھائی عثمان بھائی، ایدھر آئیں ذرا گراؤنڈ دے وچ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما۔ کوئی علی آکھے، کوئی ولی آکھے، کوئی کہے داتا سچے مالکا نوں۔ مینوں سمجھ نہیں آؤندی کی نام دیواں بول چکی دیاں چالکاں نوں، اور روح دا اصل مالک اس نوں منیے جیہدا نام ضرور ہووے۔ اکھاں کھلیاں تے محبوب دسے، اکھاں بند ہون تاں حضور ہووے۔ اور جھکی انک دا سورج سوا ہووے تے سی چلو سوچ کے فکر نوں سیک پے گئی۔ آپ خالق دے مکے تے کھٹیاں وچ دھیاں جم کے پالن دی ریت پے گئی۔ اور پہلی سلام چ سلام کرے نال رب مدد والی دھرتی۔ بھاجی، برائے مہربانی، جیہڑی بجلی دی تار لگی ہے تے اس گل دے تسی آپ ذمہ دار ہو، کمیٹی ذمہ دار نہیں ہے کہ جیہڑی بجلی دی تار آ نا، اس توں تھوڑا تھوڑا پچھے رہو۔ ٹھیک ہے۔ ساڈے اس طرح لاچار دھرتی گردے نال، 168 گردے نال دی دھرتی تے ساڈے لالا عمر خان چٹھہ، چوہدری ندیم منشی، چوہدری اعجاز، بسم اللہ دینے آں جی آیاں۔ ساڈے سٹیج دا شنگار بن کے ساڈے گراؤنڈ آمدید کہنے آں۔ ساڈی پوری ٹورنامنٹ کمیٹی، جٹ، استاد نوری آرمانی، چوہدری سہیل جٹ گھوڑے والا، بابر تو آرمانی، چوہدری سہیل جٹ گھوڑے والا، بابر تو۔ اور ایس ویلے زندہ باد لالا تنویر کمبوہ۔ بھائی جان، بھائی جان دی نوکری کردے ویر جی، میں نوکر دی نوکری کردے ویر جی، میں نوکر۔ ہاں جی، کوچ سارے آ گبھرو، تیل، بام، گلیس استعمال نہ کرے۔ جس گبھرو تے ایہہ منڈا نہیں کھیڈے گا، پوائنٹ کوئی نہیں دتے جانے، لیکن منڈا باہر بیٹھے گا۔ بابے گگو مال والا کبڈی کپ اج انشاءاللہ پنجاب پاکستان دے سپر، پنجاب پاکستان دے سپر۔ ساڈے سگنل صحیح چل رہے آ ساڈے؟ ایہدے بہت شکریہ ساڈے قابل، بہت شکریہ ساڈے قابل عزت، عزت۔ جیہڑے جیہڑے کبڈی دیکھن آئے آ، اللہ پاک، جیہڑے جیہڑے کبڈی دیکھن آئے آ، اللہ پاک۔ کہندے آ نا گل، کہندے آ نا گل گل اندر بڑا فرق ہوندا۔ کریے سوچ کے سمجھ، گل اندر بڑا فرق ہوندا۔ کریے سوچ کے سمجھ وچار کے گل۔ جی جی، جی جی۔ 55 چالاں والا استاد الیاس کبڈی کلب 155 چالاں والے۔ بلے بلے ہونی اج۔ بہت شکریہ جناب۔ سجنا، دل ویکھ ویکھ جی، ٹیماں آؤ جی، ٹیماں دوویں ای۔ بھا جی، ٹیماں دوویں آؤ، ویلے دا ناس نہ کرو۔ ٹیماں گھنے دا، وارث کون حسن دا، سدا نہ شاخاں ہریاں رہسن، سدا وارث کون حسن دا، سدا نہ شاخاں ہریاں رہسن، سدا نہ موج جوانی والی، سدا نہ ندیاں لہراں، سدا نہ ہتھ مہندی رتے والی، سدا نہ ندیاں لہراں، سدا نہ ہتھ مہندی رتے، ٹھگا آوے فیر، ٹھگا آوے فیر محمد، جا اے وقت ویہانا تے لو توں گھر جا محمد، جا اے وقت ویہانا تے لو توں گھر جاندی نے ڈرنا، سی نے ڈرنا، شام پئی بن شام محمد۔ نہ کرو دوویں ٹیماں، چھیتی کھیڈ میدان دا شنگار شام محمد۔ نہ کرو دوویں ٹیماں، چھیتی کھیڈ میدان دا شنگار بنو۔ ہاں جی۔ شنگار بنو۔ ہاں جی۔ پین گیاں کبڈیاں ککھاں دی، فیر ہوئی، پین گیاں کبڈیاں ککھاں دی، فیر ہوئی لکھاں دی، ہن پہنچ کھاں دی، ہن پہنچی کھیڈن جیہڑے کھڑی، کھیڈن جیہڑے کھڑدے سی موڑاں تے، اوہ وی لگے سی موڑاں تے، اوہ وی لگے کوڈی کھیڈن۔ اوہ جیہڑے کھڑدے سی موڑاں تے، لگے کوڈی کھیڈن، اوہ جیہڑے کھڑدے سی موڑاں تے۔ چوہدری اعظم نمبردار، ایہہ چوہدری اعظم نمبردار، ایہہ ساڈے عزتاں والے پردھان تھوڑی دیر دی دھرتی آ، این بلے ساڈے عزتاں والے پردھان تھوڑی دیر دی دھرتی آ، این بلے بلے ہن جاری کھیڈ کبڈی دی کہ سدا ایہہ چڑھائیاں تیریاں، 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 کہ میگیاں نہ کدوں پہلوان رچدے، کہ میگیاں نہ کدوں پہلوان رچدے۔ مترو جہازاں نوں نہ، مترو جہازاں نوں نہ۔ سوہنیا، سوہنیا، سوہنیا۔ لو بھائی کمیٹی والے، لو بھائی کمیٹی والے کہندے اسیں اوہنوں لاہ کے اوس خالہ نوں دیونا، کہندے اسیں اوہنوں لاہ کے اوس خالہ نوں دیونا جیہڑی کہندی سی میرا منڈا نہیں لبھن ڈیا۔ چوہدری فرحان جٹ صاحب، چوہدری فرحان جٹ صاحب، ویل قادر آباد تے لالا، لالا کبڈی کلب، ویل قادر آباد تے لالا، لالا کبڈی کلب 42 گابے لوپوکی، کلب 42 گابے لوپوکی، قادر آباد کبڈی کلب استاد نصیر جٹ، لالا تنویر جی ٹرنا، قادر آباد کبڈی کلب استاد نصیر جٹ، لالا تنویر جی ٹرنا کر بندے، دس توں تے تیرا مکان کتھے؟ دس اوہناں دا نامو، دس اوہناں دا نامو نشان کتھے؟ تے جیہدے تخت نوں پریاں اڈاؤندیاں سی، نشان کتھے؟ تے جیہدے تخت نوں پریاں اڈاؤندیاں سی، وڈی شان والا سلیمان کتھے؟ سائیاں موت نے مار فنا کیتا، ول لقمان کتھے؟ جی بھائی۔ یار، یار۔ پہلے ٹرالے تے جیہڑے بندے بیٹھے آ نا، اٹھ کھلوو۔ پہلے ٹرالے تے جیہڑے بندے بیٹھے آ، اٹھ کھلوو بھائی جان، برائے مہربانی۔ میرے لجپالاں نے دسیا کہ عزت والے خانداناں دے لوک ایداں، خانداناں دے لوک ایداں عزتاں کردے آؤن والے پراہنیاں دیاں۔ ویلکم کرن واسطے جان رہے آ استاد فوجی عارف جٹ، میاں عثمان مانی، چوہدری سہیل جٹ گھوڑے والا۔ لجپالاں دی دھرتی، ایہہ دھرتی پیار پریتاں دی۔ دھپوں تتیاں لوآں دی، ایہہ برفوں۔ ہاں جی بھا جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ جاوید فوجی، باہروں جاوید فوجی۔ جی، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ فوجی جاوید صاحب، ساڈے قابل عزت، قابل احترام فوجی جاوید صاحب سعودی عرب بیٹھے میچ دا نظارہ لے رہے آ۔ فوجی جاوید صاحب، ویلکم۔ لو جی، ساڈے پروہنے آ گئے گراؤنڈ دے وچ، سردار محمد چوہدری احمد سلیم ایڈووکیٹ، نمبردار 159، میاں طاہر رفیق جی، قابل عزت، قابل احترام حاجی محمد شفیق صاحب 159 والے، چیئرمین صاحب چوہدری نیاز محسن 159 والے، میاں تحسین صاحب 246 والے، محمد سلیم وپاری والے، جناب بھائی محمد حنیف حجام، ملک حمید لاہوریا، ڈاکٹر غلام مصطفیٰ 159 والے، ملک محمد انور صاحب لاہوریا 159 والے، چوہدری فقیر حسین ننا 159 گگو مال، میاں قاسم اسلم، میاں ریحان امجد نمبردار 159 گگو مال، میاں سعید افضل گگو قادر آباد تے لالا کبڈی کلب قادر آباد۔ دوویں ٹیماں بھا جی برائے مہربانی کھیڈ میدان دا شنگار بنو۔ قادر آباد تے لوپوکی۔ 42 گالا ٹوبہ ٹیک سنگھ، ساڈے عزت والے پردھان ساڈے میلے دا شنگار بندے پئے آ۔ ساڈے پنڈ دے نمبردار، ساڈے پنڈ دیاں پگاں، ساڈے پنڈ دے، پورے پنڈ دا مشترکہ میلہ، پورے پنڈ دیاں ساریاں برادریاں دی مشترکہ محبتاں اس میلے دے نال۔ قابل عزت، قابل احترام فوجی اج وڈا میچ آ، کل 85 کلو۔ سٹیج دی بند ہے رونق، نوٹاں دی بارش، سٹیج دی بند ہے رونق، نوٹاں دی بارش۔ آیا دے گپھے نچھاور کیتے جا رہے آ۔ جناب میاں طاہر رفیق صاحب آف یو کے، آف یو کے، میاں ماجد، ہائے ہائے، نوٹاں دی بارش۔ آ مایا دے گپھے۔ میاں طاہر رفیق آف you کے، اور شکریہ۔ اج جیہڑا انعام دتا جانا نا دوسرے نمبر والا، اوہ قابل عزت چوہدری محمد نوید کونسلر۔ بہت شکریہ جناب کونسلر صاحب، تہاڈیاں محبتاں۔ محمد نوید مسلم ایڈووکیٹ نمبردار 159، میاں طاہر رفیق یو کے والے۔ میاں محمد طاہر رفیق صاحب آف you کے، چوہدری نیاز محسن صاحب، جناب میاں ماجد صاحب، جناب میاں ماجد صاحب۔ بہت شکریہ جناب صاحب، 160 کالے کی والے، اوہناں، بہت شکریہ جناب صاحب، 160 کالے کی والے، اوہناں۔ بھا جی ٹیماں وی چیئرمین ساڈے، بھا جی ٹیماں وی چیئرمین ساڈے عزتاں والے، لجاں والے پردھان، ساڈے لجپالاں، مار دیو ذرا 1 لکھ روپئیے والے پردھان، ساڈے لجپالاں، مار دیو ذرا 1 لکھ روپئیے دا مان سمان، دا مان سمان کمیٹی واسطے جناب حاجی محمد شفیق چیئرمین، کمیٹی واسطے جناب حاجی محمد شفیق چیئرمین گروپ ولوں، گروپ ولوں۔ بہت شکریہ جناب سردار محمد نمبردار صاحب، وپاری صاحب، بہت شکریہ جناب سردار محمد نمبردار صاحب، وپاری صاحب، جناب چوہدری اشفاق، جناب چوہدری اشفاق وپاری، سائی چوہدری راشد جٹ، سائی چوہدری راشد جٹ، بھائی حنیف حجا، فہیم افضل 246 والے، میاں ریحان امجد نمبردار 159 والے، میاں سعید افضل نمبردار 159 والے۔ بھا جی ٹیماں آؤ برائے مہربانی، ہن ٹیماں ویلے دا ناس نہ کرو، ٹیماں آؤ گراؤنڈ دے وچ۔ میزبانی۔ ہن ٹیماں ویلے دا ناس نہ کرو، ٹیماں آؤ گراؤنڈ دے وچ، ٹیماں دوویں گراؤنڈ دے وچ، ٹیماں دوویں گراؤنڈ دے وچ آؤ۔ بھائی فوجی عارف جٹ کونسلر ساڈا عثمانیہ، آؤ بھائی فوجی عارف جٹ کونسلر ساڈا عثمانیہ، عثمان مڑ، ایہناں عثمان مڑ، ایہناں لجپالاں دی محبت، چودھری حسنین جٹ گھوڑے۔ بھا جی روڈ، لجپالاں دی محبت، چودھری حسنین جٹ گھوڑے۔ بھا جی روڈ کلیئر رکھو، روڈ بلاک نہ کرو۔ جیہڑے روڈ تے کھڑے ہو نا، روڈ کلیئر رکھو، روڈ بلاک نہ کرو۔ جیہڑے روڈ تے کھڑے ہو نا، پنجاب پولیس والے، پنجاب پولیس والے آ کے تنگ کرن فیر اچھی۔ اس کھیڈ میلے دے نال شکریہ جناب چودھری۔ آ کے تنگ کرن فیر اچھی۔ اس کھیڈ میلے دے نال شکریہ جناب چودھری میاں نیاز محسن صاحب، میاں ماجد صاحب۔ استاد نصیر جٹ جی ٹیم لیاؤ۔ لالا کبڈی کلب 42 گابے لوپوکی، لالا تنویر کمبوج جی۔ دل ویکھ ویکھ نہیں رجنا، ودھ دل، دل ویکھ ویکھ نہیں رجنا، ودھ دل دیاں تڑپاں ہونیاں، شیراں دیاں جھڑپاں ہونیاں، بدلاں نے۔ اج انشاءاللہ گگومال دی دھرتی، عزتاں والے لوکاں دی دھرتی، ساڈے پردھاناں دی دھرتی، گوجرے دے متھے دا دی دھرتی، ساڈے پردھاناں دی دھرتی، گوجرے دے متھے دا۔ ٹیماں آؤ بھا جی، ٹیماں دوویں گراؤنڈ چ آؤ۔ کمیٹی والے کہن ڈئے پتہ نہیں اسیں نہیں سدن ڈئے۔ کھیل جٹ، ادھا گھنٹہ ہو گیا مینوں وی سددیاں نوں، سوا رہے ہو۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، دوویں ٹیماں بھائی جان۔ قادرآباد کبڈی کلب تے لالا کبڈی کلب۔ شاباش، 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 ویلے دا ناس نہ کرو۔ کہندے دی، او وقت اک ایسی چیز جو پرکھ کرا جے بندے دی، تے پایا جاندا اے، فیر پتر پرکھیا جاندا اے جدوں ویاہیا جاندا اے۔ تے آ جے کدی غریبی، بھلنا پے جے شہرت نوں، سوٹ ٹاکیاں والے پاؤنے پے جان عورت نوں، تے وٹ جان پاسا رشتے دار قریبی دے، فیر بڈھی پرکھی جاندی اے سجنو، جان پاسا رشتے دار قریبی دے، فیر بڈھی پرکھی جاندی اے سجنو وچ غریبی دے، فیر بڈھی پرکھی جاندی سجنو وچ غریبی دے۔ تے گھر نہ پے جائے چونکا چلھا ہوئے، تے دوجا ویاہ۔ گگومال، گگومال دے لجپالاں دی دھرتی، اج پہلا انٹرنیشنل ٹاکرا سیما۔ آؤ جی آؤ، ٹیماں آ جاؤ، مہربانی، ویلے دا ناس نہ کرو، ٹائم باہلا۔ جناب چودھری نیاز، جناب چودھری نیاز محسن صاحب، میاں ماجد صاحب، چودھری احمد صاحب، حاجی، بہت شکریہ۔ حاجی شفیق چیئرمین، 1-1 ہزار روپیہ کمنٹری گروپ ولوں 1 لکھ۔ شفیق چیئرمین، 1-1 ہزار روپیہ کمنٹری گروپ ولوں 1 لکھ روپیہ ٹورنامنٹ کمیٹی واسطے تے 1-1 ہزار روپیہ ساڈے لجپالاں ولوں۔ اپنے سمیں دے ٹورنامنٹ کمیٹی واسطے تے 1-1 ہزار روپیہ ساڈے لجپالاں ولوں۔ اپنے سمیں دے مہان کبڈی کھلاڑی، شکریہ چودھری حافظ ریحان امجد صاحب، چودھری سیم، شکریہ چودھری شرجیل ناظم، اشفاق وپاری صاحب بیٹھے ہوئے آ، ڈاکٹر مصطفیٰ صاحب، چودھری عبدالحمید صاحب۔ پڑھو ابراہیم جان، برائے مہربانی ٹیماں پڑھو گراؤنڈ چ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، ویلے دی نمبر۔ سہیل جٹ، گھوڑے والیا، کتھے ہو گھوڑے والیو، شہزادیو؟ لو جی ٹیم آ گئی آ، آ گیا لالا عبیداللہ۔ فیصل کوٹو، ایس سمیں شیر ببر، آہ منڈا ایس سمیں کہندے بلبنگار کمبو، ایس سمیں شیر ببر وچ میدانے، شان گجر، اومان گاڈی، ایس سمیں شیر ببر۔ آ عمر جٹ آیا جی، تاڑی مارو یار تاڑی، لالا کبڈی کلب۔ ہر بندے دی عزت اپنے ہتھ وا، بعد چوں کوئی۔ بہت شکریہ جناب میاں طاہر رفیق صاحب آف you کے، آف you کے، بہت شکریہ، اپنے آؤن دا ثبوت پیش کیتا۔ کمنٹری باکس دے وچ انعام اپڑیا میاں طاہر رفیق صاحب آف۔ کونسلر 160 والے چودھری نوید صاحب، ست بسم اللہ جناب، تسیں اپڑے ہو، ساڈا مان رکھیا۔ دیندے ہوئے حسنین جٹ جی، ایہہ حسنین بھائی چلا گیا ساڈا سہیل جٹ، کدھر چلا گیا میاں عثمان مانی، استاد عارف جٹ۔ یار آہ بندیاں نوں کدھر ٹرے پھردے آ؟ او یار باہر کر لو نا ایہناں بندیاں نوں۔ عبدالحمید صاحب لاہور والے، بہت شکریہ۔ یقینی بنایا اشفاق بخاری صاحب، شرجیل ناظم صاحب، حاجی شفیق لمبڑدار، اوپن کبڈی کپ، ایس سمیں لگیاں ہوئیاں رونقاں، 159 گابے اور سیکنڈ پرائز انشاءاللہ 75,000 دتا جانا۔ بلے بلے والا ماحول بنیا ہویا کہ بلے بلے نی کبڈیے، شاوا شاوا نی کبڈیے، تاں جگ یارا کھیڈ کبڈی دا۔ ایس سمیں قادرآباد کبڈی کلب انشاءاللہ جداں ہی کلب آ گیا، فوراً بعد میچ شروع کروا دتا جائے گا۔ اور انشاءاللہ 18 ستمبر 363 باہمنی والی دی دھرتی تے ہوئے گی بلے بلے۔ استاد رانا کامران ظفر اور لو ٹیم آ گئی وچ میدانے، استاد نصیر جٹ دی اکیڈمی۔ آ تاڑی تاڑی، آ گیا ایس ویلے کھیلا جٹ، آ شیرے ببر سیہوال والا جٹ، تاڑی ایڈا تگڑا سیٹ۔ او پاکستان دے سپر سٹار آ گئے آ ایس ویلے وچ میدانے گبھرو۔ ایس ویلے قادرآباد کبڈی کلب تے آ گئے وچ میدانے گبھرو دلے شیر دلیر۔ کرنیاں سخت محنتاں پیندیاں، جت قسمت وچ ہوندی ڈھیر۔ ساڈے گگومال دے آ عزتاں والے آ لجپال جیہڑے گراؤنڈ دے وچ عثمان مانی، آ گھوڑے والیو، آ گھوڑے والیو، آ گھوڑے والیو، مرضی آ تہاڈی۔ میاں عثمان مانی۔ کبڈی پاؤن واسطے 4210 تے لوپوکی، لالہ عثمان کمبوہ، عثمان کمبوہ۔ فخر رندھاوا لگ گیا ای۔ آہ ڈھول والے نوں تاں بند کریو یار۔ فخر رندھاوا، جی رندھاویا۔ نمبر ہو گیا استاد نصیر جٹ دا، نمبر ہو گیا قادر آباد دا، نمبر ہو گیا گوجرے تحصیل دے۔ لجپال رکھیں، جاپھی ویکھ کے تینوں گھبرا جاندا۔ ماریا پالیا چاواں دے نال، ہر نمبر لے کے شادا آ جاندا۔ نصیر جٹ اڈیاں چک کے مان کردا۔ نصیر کمبوہ دا شیر لگا، شان گجر، گجر۔ نمبر ہو گیا گھوڑے دا، نمبر ہو گیا گھوڑے دا۔ آہ وی گھوڑا، آہ منڈا کہندے گھوڑا بندا پیا۔ چل وی لالیا پاوے کبڈی۔ آہ لالیاں دا اپنا شیر ایس سمیں ودھدا ہویا۔ مرے فخر رندھاوے ورگے، ایس سمیں چار مننے پرمننے۔ او ججی 75 آیا، ایس سمیں علی دا ویرا 75 آیا۔ آہ منڈا راجیاں دا ایس سمیں ٹرائی کردا ہویا ججی راجا، پر پوائنٹ ہویا کمنڈر دا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دے حصے جڑدا ہویا۔ ایدھرلے پاسے فیر کمنڈر ایس سمیں شیرے ببر۔ چل وی سوہنیا پا کبڈی، گل چوڑی چھاتی، بیلناں ورگے پٹ۔ ایس سمیں ودھدا ہویا وچ میدانے گبھرو اور قادر آباد کبڈی کلب ولوں۔ دوجے پاسے چار جاپھی۔ ایس سمیں دیکھدے آں کیہدے نال ٹکر ہوئے گی، کیہڑا کرواؤگا بلے بلے۔ آہ پوائنٹ کمنڈر دا، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ ایدھر آ کمنڈر بھرا، 100 روپیہ تیرے واسطے انعام ہوئے گا۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا۔ کی ہو گیا ہن؟ اچھا، اچھا۔ حمزہ گجر، حمزہ گجر، گجر، فخر رندھاوا تے گجر، فخر رندھاوا تے گجر، گجر تے رندھاوا، رونا رندھاوا، ڈافنا گجر۔ نمبر ہو گیا گجر دا، نمبر ہو گیا گجر دا۔ چوہدری سفیان نمبردار، 159 کافی، رانا علیم صاحب، ڈاکٹر گل خان صاحب، بہت شکریہ تہاڈی محبت دا۔ شکیل جٹ، ہاں جی، او جٹا۔ لو کبڈی پائے گا ایس ویلے لالا عثمان کمبوہ، لالے تنویر دا بھتیجا۔ چل وی لالیا، چل وی لالیا، پا دے کبڈی۔ او مورے سیو آ باجوا ہوئی، باجوے دے دھکے۔ پوائنٹ، پوائنٹ ایس ویلے ریفری دا اشارہ۔ پوائنٹ۔ شکریہ چوہدری سفیان نمبردار، رانا علیم، ڈاکٹر گل خان۔ چل وی آ گیا منڈا فیر وچ میدانے۔ ایس ویلے ریڈر علی 75 والا، 75 والا علی۔ آہ پوائنٹ دا کردا ہویا فائدہ، پوائنٹ 75 والے علی دا۔ بہت شکریہ جناب میاں راشد صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ چوہدری سیب جٹ دے یار اپنے ہوئے آ۔ ایدھرلے پاسے فیر کبڈی ایس ویلے، او بگی ڈیری فارم والے جناب میاں راشد صاحب کمنٹری باکس دے وچ اپڑیا 1000۔ ایدھر آ منڈا ججی، 75 والا، 75 والا ججی تے دوئے پاسے منڈا ایس ویلے لالا طیب، آ لالیاں دا مان، لالیاں دا مان، پر ججی کہندا راجا، راجا ججی 75 آ۔ تاڑی مارو یار راجے دی۔ ایدھر آ راجا سٹیج تے، ایدھر آ۔ چوہدری شفیق چیئرمین صاحب آ لا ذرا۔ ایدھر آ ججی، ایس جاپھی دی کی تعریف کراں۔ بچہ بچہ زمانے دا جاندا اے، ساہی پیراں دی مٹی دی چھڈ دیندا۔ چھاتی پھاٹک دے وانگ جدوں تاندا اے، چھاتی پھاٹک دے وانگ جدوں تاندا اے۔ کبڈی پاؤن واسطے آ گیا شادا گھوڑا۔ بڑے بڑے میں سورمے ساہی ویکھے، تیرا ویکھیا کدھرے توڑ کوئی نہیں۔ ہائے ہائے، آ آؤندا ای، آ آؤندا ای۔ کہندا لے میں ڈک لا جانا ہن گانہہ نوں، مڑ کے نہ ویکھاں گا پچھانہہ نوں۔ اللہ سوہنا ہن مہر کرے میرے تے، متھا ٹیک کے میں آیا گھرے ماں نوں۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا۔ چل وی لالا، لالا تنویر۔ لگ گیا، لگ گیا، لگ گیا، قادر آبادیا، قادر آبادیا۔ ایدھر نوں منہ ہوؤگا تے پتہ لگوگا۔ استاد نصیر جٹ دیاں ٹریننگاں، استاد ناجی وڑائچ دا پیار، رانے صاحب دا پنڈ۔ ہائے ہائے، چوہدری غلام دستگیر نمبردار دا پنڈ، ملک اکبر علی، چوہدری اکبر علی باجوے دا پنڈ۔ آ گیا کبڈی پاؤن واسطے جٹاں دا پت۔ ایدھرلے پاسے فیر کبڈی، ایس سمیں چوڑی چھاتی آ، بیلناں ورگے پٹ آ۔ لے ایس سمیں کہندے وکاس، چار منڈے پرونے جاپھی آ، لگا ای فیصل کوڈی اور سیانے والا ٹرائی کردا ہویا، پر پوائنٹ جٹ دے حصے، پوائنٹ ہو گیا کبڈر دا۔ وکاس جٹ پوائنٹ دا کر گیا وادھا۔ 52 والا گجر، استاد تاج گجر دا شاگرد، جھل وی سوہنیا پا کبڈی، حمزہ گجر۔ اور ایس سمیں جاپھی فخر رندھاوا آ گیا، ہارون جٹ جاپھیاں دے وچ آ گیا ایس سمیں کھیلا، او کھیلا، او فخر رندھاوا تے گجر۔ پٹ لئی اے کھچ، تے کھچ پٹنی، لاؤنی ڈھاک مترو۔ داء محنتاں دے نال آؤندے سارے کھا کے خوراک مترو۔ پوائنٹ فخر رندھاوے دا۔ کاشی سندھو ایویں نہیں مان کردا اپنے شیر تے۔ نمبر ہو گیا استاد نصیب جٹ دے پنڈ دا، نمبر ہو گیا، واسطے آ گیا منڈا جٹ۔ ایتھے ماواں شیرے پالدیاں، ددھ مکھناں لسیاں نال۔ ایتھے گبھرو اڈی ماردے آؤندا تاں کتے ہور نہیں جٹ دی یاری۔ ایہہ آ منڈا جٹاں دا، جیو جٹاں۔ آ گیا کبڈی پاؤن واسطے منڈا اسامہ۔ چل وی اسامہ، فخر، اسامہ آیا ای۔ آ ویکھ ذرا، لگ گیا جاپھی، جاپھی لگا ہویا قادرآباد والا۔ لو ایس سمیں بلے بلے ہوندی اے جس میدانے جناب میاں راشد صاحب ریفری آ، اوہناں دا اشارہ دیکھنا پئے گا۔ پوائنٹ کیہدے حصے جڑیا؟ پوائنٹ کبڈر دا جی، پوائنٹ ہویا کبڈر دا، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ ریفریاں دے فیصلے بھائی منے جان گے، مہربانی۔ ریفریاں دے فیصلے منے جان گے۔ کبڈی پائے گا لالا طیب کمبوہ۔ ذرا نیڑے نیڑے ہو، کہندیاں نگاہواں دور، لالا کبڈی کلب دا۔ آ گیا کبڈی پاؤن واسطے، کہندا کوڈی کوڈی کردا میں آ گیا میدان وچ۔ آوے مورے جرات عثمان مانی دا میلہ، ساڈے گھوڑے والیاں دا میلہ۔ زبیر جٹ، جٹ تے شاہ دا گھوڑا، نمبر ہو گیا گھوڑے دی سہیل جٹ۔ استاد عارف جٹ جی، کبڈی، کبڈی۔ آ گیا منڈا عمر جٹ تے فخر رندھاوا۔ آ جی رندھاویا، تیرا جوڑ ای کوئی نہیں۔ نمبر ہو گیا۔ آؤ جی آؤ، اگلیاں ٹیماں ریڈی ہو کے گراؤنڈ تے پہنچو۔ ایدھر آ فخر رندھاوے، آؤ بگی ڈیری فارم والے میاں راشد صاحب بیٹھے ہوئے، کردا ہویا ڈرائنگا۔ پوائنٹ جٹ دا۔ فخر ایدھر آ کے انعام لے جا، ہر جتھے تے انعام آ۔ ایدھروں فیر کبڈی، فیر کبڈی، حمزہ گجر، او 52 والا، 52 والا گجر آیا ای۔ منڈا 52 والا گجر، او کنی توں اڑ فس، اڑ فس، لگدے ہوئے زور، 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 بیتا ہویا سماں، پوائنٹ گجر دا۔ اودھر سامنے چل بگی ڈیری فارم والے میاں راشد صاحب، اوہ پرلے سٹیج تے، اوہناں ولوں انعام دتے جا رہے آ۔ چلو جٹا چک دے پھٹا ذرا، چک دے گھڑے توں کولا، لالے دے چار آ، چارے تیار آ، آ لالے تنویر دی جان گجر، لیکن نمبر ہو گیا۔ ایدھر آ وی، ایدھر آ شہزادیا۔ میاں اسامہ کبڈی پاؤن واسطے آ گیا، میاں اسامہ۔ اس توں اپرلیاں دوویں ٹیماں، میاں مصطفیٰ شہریے دی ٹیم 155 چالاں، استاد الیاس کبڈی کلب تے اوہدے مورے ٹیم آ 371 حافظ فریاد صاحب۔ ٹیم تیار کر لو ذرا، گراؤنڈ چ لے آؤ ٹیم دوجے ہاف چ۔ چلو منڈیا، ڈاکو ببر شیرا، بھجن تے لوپوکی والا۔ او جی میاں اسامہ، میاں ایدھر آ سٹیج تے، آ بیٹھے پرلے سٹیج تے، اودھر چل، ایس سمیں نوٹاں دی بارش، او مایا دے گتھے۔ اور زندہ باد، تگڑا میچ چلدا ہویا لالا کبڈی کلب۔ اور جناب میاں محسن صاحب، اوہناں ولوں دتے جانے آ انعام، اشفاق وپاری، ڈاکٹر پے۔ ایس سمیں نوٹاں دی بارش اور مایا دے گتھے، ہر ریٹ تے انعام دتے جا رہے آ۔ اور لو بڑا تگڑا میچ چل رہیا۔ ودھیا لگیا، اک واری تاڑی مارو دوناں ٹیماں واسطے، تاڑی۔ اور تاڑیاں وجدیاں ہوئیاں۔ پنڈ وچ گبھرو دی ہوئی بلے بلے، زبیر جٹ لگا لیکن نمبر۔ بھاویں میں سورج دے پیر نپے، ایہہ رات سر توں ٹلی تے ہے نا۔ او لوکی کہندے کوئی نہیں تیرا، کوئی نہ ہووے علی۔ علی تے ہے نا کبڈی پیا منڈا لالے صغیر کبڈی کلب ولوں۔ آ ویکھ یارا، پٹھی پے گئی آ۔ آ قادر آبادیا ججی، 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 ججی۔ آ کبڈی، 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 کبڈی۔ ایہنوں کہندے کبڈی گگو مال دی، ایہنوں کہندے کبڈی اتے چڑھنا آ۔ تھلے نہ پھرو ایویں مسکیناں طرح، اتے چڑھو سٹیج تے۔ بلے بلے، آ گیا شاہ دا گھوڑا، شاہ دا گھوڑا۔ اللہ پاک سلامت رکھے گگو مال دی دھرتی نوں، پورے پاکستان چ ایڈا گراؤنڈ، پورا سٹیڈیم بنیا ہویا۔ ایدھرلے پاسے حمزہ گجر، چوہدری ارشد گھوڑے والا آیا ساڈی سٹیج تے، پر حمزہ، حمزہ تے فخر رندھاوا، فخر رندھاوا۔ ایس ویلے کاشی سندھو دا مان، پر پوائنٹ حمزے گجر دا، پوائنٹ کبڈر دا۔ حمزے ایدھر آیا سٹیج تے، کبڈی پائے گا منڈا جٹاں دا۔ چل وی جٹا، چل وی جٹا، وقاص جٹ، منڈا جٹ آیا ای۔ اج ناٹھ گگو مال دی دھرتی تے چاہندا ہویا کپ۔ آ دنیا لائیو جڑی ہوئی آ۔ ایدھرلے پاسے فیر ایس ویلے شیرے ببر، چل وی آیا ای عمر جٹ۔ ایدھرلے پاسے جٹ دی ریڈ، چل وی عمر جٹ، 530 والا، 530 والا، 530 والا۔ پر منڈا کہندے لگ بھر گیا۔ ہاں، پوائنٹ ہارون جٹ دا ویرا، ہارون جٹ پوائنٹ the وادھا کردا ہویا۔ ایدھر آ، ایدھرلے پاسے شکیل جٹ، چل وی بھائی صاحب، اوہناں ولوں جائے گا 1000 روپیہ۔ اک آ وٹ کڈھیاں دا، آ کاشی سندھو دا۔ فخر رندھاوا، فخر رندھاوا، فخر رندھاوا۔ او چھیواں جپھا، ایس ویلے منڈا، او چھیواں جپھا لاؤندا ہویا۔ او بلے بلے۔ گھوڑے والا، بہت شکریہ جناب۔ ساڈے قابل عزت، قابل احترام چوہدری پرویز قصائی، علی ولوں، جے علی نوں جپھا نہ لگا تے اینڈ تے 1000 روپیہ علی دا ہوؤ گا۔ 1100 روپے کلو علی گوشت، وڈا گوشت۔ اندر ہو گیا۔ ہاں جی۔ پوائنٹ ایس ویلے میاں سامے دا۔ آ جا میاں ببر شیرا، ایدھر آ۔ 1000 روپیہ چوہدری پرویز قصائی ولوں، 2000، 1700، 1800، 1900، 1950، 1975، 2000، 2000۔ نمبر ہے علی دا۔ نمبر ہو گیا علی دا۔ جیو میاں عثمان مانی، جیو چوہدری عارف جٹ، جیو گھوڑے والیا سہیل جٹ۔ مال والا میلہ کبڈی تے پاؤن واسطے آ گیا منڈا کمبوآں دا پت، طیب کمبوہ، طیب کمبوہ۔ نمبر ہو گیا جی طیب کمبوہ دا۔ پوائنٹ طیب کمبوہ دا، پوائنٹ ایس ویلے کبڈر دا۔ لو صاف سماجت 75 والے ادھر چل، میاں طاہر۔ نہیں جی، جپھا تو نہیں لگا۔ ہاں، اور زندہ باد چوہدری سرور باؤ صاحب، اوہناں ولوں 500 روپے۔ حیام صاحب، اوہناں دی برادری دا منڈا راجہ علی 75 والا بلے بلے کراؤندا ہویا۔ پوائنٹ بھائی سانجھے کریو، پوائنٹ کریو سانجھے۔ چوہدری سفیان لمبڑدار صاحب لیندا ہویا سواد کھیڈ کبڈی دا۔ اور ساڈا لجپال ویرا رانا۔ فریاد ویر لائیو جڑیا ہویا، فریاد شہزادہ رنگل ننگل، ضلع شیخوپورہ۔ بھائی فریاد صاحب اج نانکے بیٹھے آ ماشاءاللہ۔ میاں عثمان مانی، ساڈا عزتاں لجاں والا مہان سپوت، چوہدری سہیل جٹ، چوہدری حسنین جٹ، ساڈا چوہدری صہیب جٹ۔ ایہہ سارے ساڈے بابر دھوبی، ساڈا لجپال شہزادہ ویر، محبتاں ونڈن والے ساڈے لجپال میاں رضوان، چوہدری صہیب جٹ، ایہہ آ ساڈی عثمان مانی، سہیل جٹ گھوڑے والا، ایہہ آ جی لجپال۔ اینی پبلک، اینی پبلک۔ آ دے دے پت پرچی دے۔ یار کیہڑے کم لگا جو بابا ہٹ گیا۔ آ دے دے پرچی دے پت، پرچیاں نوں پھڑا دے۔ ہاں جی، ہاں۔ چوہدری احمد نمبردار، میاں طاہر رفیق صاحب یوکے، میاں ماجد، جناب چوہدری نیاز محسن جی، شکیل جٹ تے جٹ، جٹ نوں جٹ جڑے، شکیل جٹ، شکیل جٹ۔ کیلے جٹ دا پوائنٹ ہو گیا ریڈر دا، پوائنٹ ایس ویلے کمانڈر دا۔ جٹا آ کے اپنا انعام لے جا۔ کبڈی پائے گا ہویا، کبڈی پائے گا ایس ویلے منڈا قصائیا، چل وی قصائیا، ایس ویلے نویں لاہور والا قصائی، چار جاپھی، نویں لاہور والے قصائی دی ریڈ۔ آؤ ٹیماں آ جاؤ، حافظ فریاد تاری کبڈی کلب۔ کمبوہ برادر یوکے والے آ گئے آ، سٹیج دی بن گئی آ رونق۔ اودھرلے پاسے منڈا تگڑا جپھا لاؤندا ہویا، پوائنٹ جاپھی دا۔ لو ایدھرلے پاسے پوائنٹ سامنے جٹ دا، پوائنٹ ہویا کمانڈر دا۔ کبڈی پائے گا وقار کمبوہ۔ چل وی کمبوہ، آ جاؤ بھائی، ٹیماں آ جاؤ، میچ مک چلا۔ حافظ کبڈی کلب 371 گنڈا سنگھ، حافظ فریاد تاری اور 155 چالا۔ استاد الیاس جی، استاد سلیم جٹ جی، لیاؤ ٹیم گراؤنڈے۔ ایدھرلے پاسے منڈا قصائیاں دا، چل وی قصائیا، چل وی قصائیا، چل وی قصائیا، آ گیا وچ میدانے نویں لاہور والا۔ آئے ہائے، لالا ماردا ہویا پرویز قصائی جی، تہاڈی برادری دا منڈا۔ ایس ویلے قصائی پوائنٹ دا کردا ہویا وادھا، پوائنٹ قصائی دا۔ چوہدری حاکم علی کمبوہ، چوہدری خالق کمبوہ، چوہدری کاشف کمبوہ اور یوکے والے کمبوہ بن کے سٹیج دی رونق۔ ویلکم جناب، خوش آمدید۔ ساڈی اج دی پریا دے پردھان بنے آ کمبوہ برادری دے شہزادے جناب قابل عزت، قابل احترام چوہدری حاکم علی کمبوہ، چوہدری خالق کمبوہ، چوہدری کاشف کمبوہ، چوہدری قربان کمبوہ یوکے والے۔ ست بسم اللہ، جی آیاں نوں، اسیں منگدے تہاڈی خیر، جاگے بھاگ ساڈے، تسیں رکھیا کبڈی گراؤنڈ دے وچ پیر۔ Welcome, welcome, welcome. آ گیا کبڈی پاؤن واسطے، کبڈی پاؤن واسطے آ گیا منڈا اک واری فیر۔ ایہہ آ منڈا چھندا گجر۔ چل گجرا، چھندے گجر دی کبڈی ویکھنی آ۔ قادرآباد دا کیہڑا منڈا لگو گا؟ ججی ورگے شیر کھڑے آ۔ آ ریحان جٹ دا ویر لگا ای۔ ریحان جٹ، استاد نصیر جٹ دا چھندا شاگرد اے، اوہدا شیر لگا ای۔ آ لگا ہویا قادرآبادیا، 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 قادرآبادیا۔ تے نمبر ہو گیا لوپوکی دا۔ نمبر ہو گیا استاد نصیب جٹ، استاد لالا تنویر کمبوہ، لالے تنویر کمبوہ دا۔ جناب ساڈے کمبوہ برادران یوکے والے، ست بسم اللہ جناب، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید۔ کبڈی پائے گا ساما جٹ۔ چھندے گجر آ کے انعام لے جا۔ ہر کبڈی دے انعام ودھدے پئے آ۔ ایدھروں کبڈی سامے جٹ دی، منڈا جٹاں دا۔ ایس ویلے لالے تنویر کمبوہ دا شاگرد، منڈا گجراں دا، منڈا گجراں دا، منڈا گجراں دا، شان گجر تے ساما جٹ۔ پوائنٹ ایس ویلے ویہندا ہویا سماں، پوائنٹ شان گجر دا، پوائنٹ لالا اکیڈمی دا۔ آہ پوائنٹ جاپھی دا، ایدھر آ جاپھیا۔ لو ایس سمیں ساڈے اج دے چیف گیسٹ، ایہناں ببر شیراں نال یادگاری ہینڈ شیک کرنگے چوہدری سفیان لمبردار، چوہدری تحسین لمبردار۔ ایس سمیں منڈا کہندے فیر بلے بلے، اودھرلے پاسے فیر پوائنٹ ہو گیا جاپھی دا، پوائنٹ ایس سمیں جاپھ لین دا۔ جناب چوہدری احمد سلیم لمبردار، چوہدری سفیان لمبردار، ایہہ ساڈے چیف گیسٹ، ایہناں ببر شیراں نال ہینڈ شیک کرنگے۔ بہت شکریہ جناب میاں طاہر رفیق صاحب آف یوکے، اوہناں ولوں کمنٹری باکس وچ 1000 روپیہ اپڑیا۔ پر ایدھر فیر قصائی، قصائی نال پنگا، قصائی نال پنگا پے گیا۔ آئی اور لائن۔ بہہ جا پت، تھلے ہو کے بہہ جا، اوتھے کجھ نہیں ہوندا۔ کرسی تے بہہ جا وے۔ بھائی، آہ روڈ ذرا خالی کر دیو، روڈ بلاک نہ کرو، مہربانی۔ آہ روڈ بلاک ہو چکیا، پولیس آ جانی آ، کم خراب ہو جانا، مہربانی۔ آہ جنہاں دیاں گڈیاں کھڑیاں، رکشے کھڑے آ، روڈ توں تھلے لاہ لو، مہربانی۔ کمیٹی ولوں سختی نال اعلان آ۔ ایدھر وقار کمبوہ تے دوئے پاسے منڈا، ہائے ہائے ہائے، پوائنٹ جاپھی دا جی۔ میاں راشد بگی صاحب، بگی ڈیری فارم والے، ڈیری فارم والیو، میاں صاحب تہاڈیاں محبتاں۔ ہر منڈے واسطے 500-500 دا انعام دے رہے آ۔ میاں راشد صاحب، مالاں والے سخی نہیں ہوندے تے سخیاں مال نہیں ہوندا۔ ایتھے اوتھے دوئی جہانیں سخی کنگال نہیں ہوندا۔ بہت ودھیا کم کرن ڈئے او۔ اودھر دیکھ ذرا، گیا ہویا، گیا ہویا، نمبر ہو گیا قادر آباد دا، نمبر ہو گیا قادر آباد دا۔ بہت شکریہ جناب میاں راشد بگی ڈیری فارم والے، اوہناں ولوں محبت اپڑی آ، بہت شکریہ۔ اوہناں ولوں ساڈے واسطے بطور اناؤنسر انعام اپڑیا، بہت شکریہ۔ ہاں جی، لو بھنگڑے پیندے ہوئے۔ شکریہ میاں راشد صاحب بگی ڈیری فارم والے اور چودھری حاکم علی۔ میاں راشد صاحب ولوں، میاں راشد، تے ایدھر، ایدھر۔ او میاں صاحب ولوں وی 500 روپے۔ اور جناب ساڈے اج دے چیف گیسٹ بھائی پاشا جٹ کھٹھاں والا، چودھری انور چنگیاڑا، ایس ویلے یاراں دا یار اپڑیا، سید اشفاق شاہ 84 والے، میاں بلال اشرف، ایس ویلے اور ٹک ٹاک سٹار پاشا جٹ کھٹھاں والا۔ آئے ہائے۔ بہت شکریہ چودھری فیصل جٹ، چودھری قربان صاحب میانی ٹورنامنٹ والے، لیندے ہوئے سواد چودھری حاکم علی کمبوہ۔ بھائی پاشا جٹ آیا ای، آ کھٹھاں والا جٹ آ گیا، ٹک ٹاک سٹار ذوالفقار پنوں، عثمان عرف شانی۔ چودھری انور چنگیاڑا، یاراں دا یار، او 518 والا آیا ای، آیا ای پاشا جٹ، او کھٹھاں والا ٹک ٹاک سٹار آیا ای، اور زندہ باد، جیو جٹا، جیو جٹا۔ چودھری ایس ویلے عثمان عرف شانی، انور چنگیاڑا، ثاقب جٹ اور جناب رانا شہزاد منجھ، 160 کالے کی، عبداللہ پنوں، اوہناں دے نال نال چودھری بگا صاحب، چودھری عبداللہ پنوں صاحب اج دے چیف گیسٹ آئے آ۔ آ زندہ باد، یاراں دے یار اپڑے آ۔ آ میلہ 159 گگومال والا، ایس ویلے بلے بلے۔ ڈاکٹر عثمان فریاد مونگی بنگلہ اور چودھری شہباز صاحب ہم منڈی آ مونگی بنگلہ، میاں فہیم افضل اور برانڈ 246 والا میاں۔ چودھری ذوالفقار پنوں صاحب، بہت شکریہ جناب محبت دا چودھری۔ ٹیماں لائن اپ ہو جاؤ جی، ٹیماں لائن اپ۔ ہاں جی جناب، ساڈے اج دے چیف گیسٹ جناب رانا مٹھو منجھ، ذوالفقار پنوں، عثمان شانی 44 والا، چودھری انور چنگیاڑا، یاراں دا یار آیا ای، آ زندہ باد چودھری انور چنگیاڑا۔ ایدھر ایس ویلے اج دے چیف گیسٹ میاں طاہر رفیق صاحب آف یو کے۔ لمبردار صاحب، ایہناں ببر شیراں نال یادگاری ہینڈ شیپ، اشفاق وپاری اور جناب عبدالحمید ملک۔ واہ جی واہ، ایس سمیں یادگاری ہینڈ شیپ کرن گے اج دے مکھ، اج دے پردھان۔ بہت شکریہ، اپنی شرکت نوں یقینی بنایا۔ جناب حافظ صاحب، بہت شکریہ۔ حافظ ریحان صاحب، چوہدری سیم صاحب، چوہدری ارحم صاحب، چوہدری احمد صاحب، حافظ ریحان امجد، آ میاں ماجد یاراں دا یار، آ جناب میاں طاہر رفیق آف یوکے، چوہدری پاشا جٹ۔ والے ساڈے اس طرح لجاں والے پردھاناں دی محبت، پیار، پریت آ ساڈے گگو مال ٹورنامنٹ۔ ساڈے پراہنے، ساڈے سٹیج دا سیال بنے سید بادشاہ۔ ہاں جی، سید اشفاق شاہ، میاں بلال اشرف آف سعودی عربیہ، شکریہ جناب چوہدری انور چنگیاڑا، ذوالفقار پنوں۔ ہاں جی، چیف گیسٹ ایہناں ببر شیراں نال یادگاری ہن گے۔ عثمان بینک والا سٹیج تے رابطہ کرے۔ جناب چوہدری عثمان عرف شانی 244 والے، پاشا، جناب چوہدری عثمان عرف شانی 244 والے، پاشا جٹ ٹکٹر، جناب چوہدری قدیر جٹ، چوہدری میاں زبیر صاحب۔ پاشا جٹ صاحب کھٹھاں والے، اوہناں نال رابطہ کرن۔ بھائی شیرو صاحب جتھے وی آ سٹیج، قاسم صاحب، حاجی زاہد تبسم صاحب، ڈاکٹر عثمان فریاد، چوہدری صاحبہ منڈی والا صاحب اور شہباز جٹ بھونڈ، بادشاہ گروپ 158 کھکھاں، گراؤنڈ آمد تے خوش۔ ہاں جی، پاشا جٹ کھکھاں والا سٹار آیا جی، ٹک ٹاک سٹار، جناب چوہدری انور چنگیاڑا 518 والا، آ یاراں دا یار اپڑیا جی، چوہدری پاشا جٹ والی والا، چوہدری ذوالفقار پنوں، رانا مٹھو کالے کی والا اور اوہناں دے نال نال چوہدری جناب رانا شہزاد منجھ، چوہدری عبداللہ پنوں، جناب چوہدری میاں زبیر صاحب، چوہدری قدیر جٹ اور سندھو بردر وی آئے آ، جٹ بردر وی آئے آ۔ اج دھرتی 159 گگو مال دی اور ساڈے میاں بلال اشرف صاحب، سید اشفاق شاہ صاحب۔ سید اشفاق شاہ صاحب، 284 والے، اسٹیج دی بنے رونق۔ سید اشفاق شاہ صاحب، بہت شکریہ۔ ایس سمیں ساڈے اج دے چیف گیسٹ، ساڈے اج دے مکھ، اج دے پردھان، اسٹیج دی بن گئے رونق، چوہدری پاشا جٹ کھکھاں والا اور جناب چوہدری انور چنگیاڑا، یاراں دا یار، چوہدری طیب کھوکھر، واہ کھوکھرا تیریاں کھیڈاں۔ بہت شکریہ جناب۔ قابل عزت، قابل احترام، میرے سٹیج دا شنگار، آل نبی اولاد علی پیر سید اشفاق شاہ صاحب، 284 والے، قابل عزت، قابل احترام، ویلکم جناب، بہت شکریہ۔ تسیں اپنے قدم مبارک ساڈے سٹیج تے لائے آ جناب۔ آل نبی اولاد علی سید اشفاق شاہ، ویلکم جناب۔ پیر جی، نبی دی من کے خدا نوں مننا جے عین فرض اے، اس طرح فیر علی نوں مولا وی کہن فرض اے۔ علی دی ذات دے نوکر غلام حسین دے آں، اسیں تے لے کے جتیاں دی تھاں تے بہن دے آں۔ تے حسین ساڈا اے، کدی ضمیر نوں پچھو اسیں حسین دے اگے دلوں حسین دے آں یا صرف کہن دے آں۔ ایہہ عین غین دے رولے علی تے غیر دے نیں، اسیں کی غین توں لینا، اسیں تے عین دے آں، اسیں تے عین دے آں۔ بہت شکریہ جناب۔ پیر ذوالفقار پنوں صاحب، چوہدری عثمان عرف شانی 244۔ جناب چوہدری انور چنگیاڑا، 518/11 دا یار پاشا جٹ، ثاقب جٹ تے اوہناں دے نال آئے ہوئے اوہناں دے قابل عزت، قابل احترام ساریاں پردھاناں نوں جی آیاں نوں، ویلکم۔ ہاں جی، ساڈے چیف گیسٹ ایہناں ببر شیراں نال ہینڈ شیپ کردے ہوئے جناب پرویز قصائی صاحب، میاں طاہر رفیق صاحب، بہت شکریہ۔ اور سٹیج دی بنے ہوئے رونق جناب سید اشفاق شاہ 284، جناب رانا مٹھو منجھ 160 کالے کی، چوہدری ذوالفقار پنوں، جناب چوہدری عثمان عرف شانی 44 والے، چوہدری انور چنگیاڑا، اوہناں دے نال نال جناب پاشا جٹ صاحب پتھا والے، چوہدری ثاقب جٹ، رانا شہزاد منجھ، چوہدری عبداللہ پنوں اور جناب چوہدری کبیر جٹ، چوہدری بنگا صاحب 79 والے۔ بہت شکریہ۔ ساڈی پریا دے پردھان دوواں ٹیماں نال دست پنجہ کر کے، شیک ہینڈ کر کے اپنی کرسی صدارت آؤندے ہوئے۔ Welcome, welcome, welcome. ہاں جی۔ لو کبڈی پائے گا ریحان جٹ۔ بہت شکریہ جناب ڈاکٹر احمد رضا صاحب اور جناب میاں بلال احمد صاحب لیندے ہوئے سواد کھیڈ کبڈی دا۔ کبڈی اور طیب کھوکھر جی، دیکھو ریحان جٹ آیا ای ایدھر۔ ساڈے چیف گیسٹ یادگاری ہینڈ شیپ کر کے واپس آئے آ۔ اج دے مکھ، اج دے پردھان۔ بہت شکریہ جناب ریحان امجد لمبردار صاحب۔ حاجی شفیق چیئرمین، اوہناں دے بھتیجے لمبردار بردر، کمنٹری باکس دے وچ 1000 روپیہ، 500-500 آیا دوناں کمنٹریٹراں واسطے۔ لمبراں والا بھرا کتھے آ جیہڑا پوائنٹ لکھدا، گراؤنڈے پہنچے۔ جیہڑا بھرا پوائنٹ لکھدا، گراؤنڈے پہنچے۔ آہ کبڈی، آہ کبڈی 159 گگومال دی۔ بھائی تنویر بلا صاحب جڑانوالے توں آئے آ۔ اج گگومال والے کبڈی کپ تے اج بہہ جا بہہ جا ہوندی ہوئی، اج پنجابی بول سانجھے کردے ہوئے۔ پوائنٹ قصائی دا، پوائنٹ ایس ویلے قصائی دا۔ ہر کبڈی تے انعام دتا جا رہیا۔ قصائی ایدھر آ، ایدھر آ۔ چوہدری حاکم علی کمبوہ، چوہدری خالق کمبوہ یوکے والے، کاشف کمبوہ یوکے والے، ہر کبڈی تے انعام، ہر کبڈی تے 500-500۔ زور، زور، زور لگدے ہوئے۔ آہ پوائنٹ ایس ویلے دیکھنا پئے گا۔ ریفری دا اشارہ، پوائنٹ کبڈر دا۔ عزت کرو انٹرنیشنل لیول دے، ایہہ جیہڑا کچھا پا کے گراؤنڈ چ آؤندا، اوہدا وی خیال کریا کرو یار۔ اور جلیانوالے والا، اوہدا اشارہ، پوائنٹ جاپھی دا۔ آہ بگی ڈیری فارم والے۔ کبڈی۔ جاپھی ایدھر آ، ایدھر آ جاپھی، قادرآباد والا جاپھی آ سٹیج تے۔ میاں راشد، آہ بگی ڈیری فارم والا نوٹاں دی بارش کردا ہویا، ایدھر آ جاپھی سٹیج تے۔ اور جاپھی ایدھر آ۔ رحمان پنوں، اوہناں دے وڈے بھائی فخر، چوہدری عبداللہ پنوں، اوہناں دے وڈے بھائی بہاؤالدین، محمد رضا، مصطفیٰ پنوں۔ قصائی دی کبڈی، قصائی دی کبڈی۔ آ قصائیا، شان گجر، پوائنٹ قصائی دا۔ آ جا قصائیا، آ جا سٹیج تے۔ لے ایدھرلے پاسے فیر اسامے دی کبڈی، میاں اسامہ، میاں اسامہ، چوہدری قربان کمبوہ، چوہدری قربان کمبوہ صاحب لیندے سواد کھیڈ کبڈی دا، اور کمبوہ بردر بیٹھے ہوئے آ۔ ایدھرلے پاسے پوائنٹ کبڈر دا، پوائنٹ ایس سمیں کہندے میاں اسامے دا۔ آ جا میاں، آ جا سٹیج تے، میاں ایدھر آ۔ چوہدری حاکم علی کمبوہ، چوہدری خالق کمبوہ، اوہناں ولوں ہر کبڈی دے مان سیوا۔ ایدھرلے پاسے اسامہ جٹ، اسامہ جٹ، اسامہ جٹ تے زبیر جٹ، جٹ نوں جٹ، جٹ نوں جٹ، جٹ نوں جٹ، زبیر جٹ مورے ہویا۔ او زبیر جٹ، او لالیاں دا مان، منڈا جٹاں دا، ٹرائیاں کردا ہویا، پوائنٹ جاپھی دا۔ ایدھر آ زبیر جٹ سٹیج تے، میاں راشد بگی ڈیری فارم والا۔ اپرلیاں ٹیماں آؤ جی، میچ پہلا سیمی فائنل مک گیا۔ دوجے سیمی فائنل دیاں دوویں ٹیماں، حافظ فریاد عطاری 371 تے استاد نصیب جٹ قادر آباد دے 46 پوائنٹ تے لالا کبڈی کلب 46 پوائنٹ۔ استاد نصیب جٹ ون دا میچ۔ چودھری پاشا جٹ کھٹاں والا، ایہہ اپنے وچار سانجھے کرن گے جی تہاڈے نال۔ 46، 26، میں تاں نہیں اعلان کیتا، بشتی سی۔ میاں بلال اشرف۔ زندہ باد۔ میاں بلال اشرف صاحب، اوہناں ولوں کمیٹی واسطے جناب میاں عثمان مانی سہیل جٹ، ایہناں واسطے جناب چوہدری انور چنگیاڑا دے ہتھیں پاشے جٹ دے اسیں 50,000 روپیہ گھلیا۔ اک واری تاڑی مارو تاڑی۔ 50,000 روپیہ چوہدری انور چنگیاڑا اور پاشا جٹ لے کے آئے آ۔ جناب میاں بلال اشرف صاحب، اوہناں ولوں کمیٹی نال تعاون سانجھا ہویا، 50,000 روپیہ۔ زندہ باد۔ 276 ڈنڈیال دی دھرتی۔ بہت شکریہ چوہدری۔ بھائی جی، خاموشی اختیار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انور چنگیاڑا صاحب، بھائی ذوالفقار شانی شاہ صاحب۔ شیرو آ گیا۔ لے بس گیا۔ اوہ لبھ گیا منڈا۔ پاشا جٹ جی، میں اگے اعلان کیتا۔ منڈا لبھ جاؤگا، منڈا نہیں کتے وی جاندا۔ ساڈا بہت ہی اچھا دوست، پیارا دوست میاں بلال اشرف آف ڈنڈیانوالہ، اج کل شانی جٹ واسطے سہیل جٹ 1000 روپیہ کمیٹی نوں دتا وا۔ پاشا جی، ہن تسیں بولو۔ لے وی گل تہانوں اک سناؤنی آ، غور دے نال سن لو۔ گلاں تاں ہوندیاں رہندیاں ٹک ٹاک تے، تے میں کردا رہنا، ایہہ تہانوں شغل۔ ایہہ گھاٹا پینا نا بڑی بھیڑی چیز آ، گھاٹا بندہ۔ گھاٹے دی گل سناؤندے آں، میں نا اک واری ٹریکٹر لے لیا 5 لکھ روپئیے دا، تے لے لیا 4 مہینیاں دے ادھار۔ جدوں 5 لکھ دا لے لیا، گھرے لیاندا، مل لواؤنا شروع کر دتا، اوہدا لگے 2.5 لکھ۔ بڑا پیندا۔ میں نا اک دن ساؤن بھادوں دے دن ذرا کھرے چ وڑ گیا نہاؤن تے پانی چھڈیا۔ میرا منڈا کہندا کہ پاپا ہل گیا۔ میں کہیا کی ہویا؟ کہندا سلوار تے پا۔ اوہ میں جدوں نا دب دب نگاہ ماری، بھج کے اندر وڑیا۔ گل ایہہ آ وی گھاٹا جیہڑا نا ہیگا بھیڑا۔ تے باقی کہندے آ جی۔ پاشا جٹ جی، بندے کہندے وی جتھے ڈیلی جائیے نا، اوتھے عزت نہیں ہوندی۔ اوہ میں نا 6 کو مہینیاں بعد اپنے سوہریاں دے گیا۔ میں کہیا جی، جے روز تریے رہیے تے قدر نہیں رہندی۔ کہندے ہن کیہڑا ہیگی آ، چاہ پی تے نکل۔ تے مغلاں دا قلعہ کدی ویران نہیں سی ہونا، کیونکہ اوہناں توں ودھ چنگا۔ باقی دعاواں یاد رکھیو بھائی، بہت شکریہ۔ پچھے ہوا مارن والا وی تہاڈے کول 100 منگی جاندا، دیو ایہناں نوں پاشا جی، گھاٹا نہیں پیندا۔ ہاں جی۔ میاں بلال دے لیا سی اوہ دے۔ بہت شکریہ چوہدری پاشا جٹ صاحب کھکھاں والے، اپنا قیمتی ویلا ساڈے گراؤنڈ دے نام لایا، شکریہ۔ سید وارث شاہ سرکار فرماؤندے، جاہل فاسق نیں جگ نوں مت دیندے، دانشمند دی مت خوار ہوئی، حق سچ دی گل نہ کرے کوئی، جھوٹھ بولنا رسم سنسار ہوئی، تے پیا ملک ہوئی، تے پردہ ستر حیا دا اٹھ گیا، ننگی ہو کے خلق بازار ہوئی، چور چودھری پار۔ قابل عزت، قابل احترام حافظ فریاد عطاری، عطاری صاحب ٹیم لیاؤ گراؤنڈ دے وچ، ٹیم لیاؤ گراؤنڈ چ۔ 371 حافظ فریاد عطاری صاحب تے دوجے پاسے چالاں ٹیم دے وچ۔ چوہدری ابوبکر صاحب منڈی والے، پاپا عرفان صاحب منڈی والے۔ بھا جی، میں ٹورنامنٹ کمیٹی دے اعلان کرنے، ٹک ٹاک بناؤنا اے یار، کوئی خدا دا خوف کرو۔ جیہڑے پنڈ ٹورنامنٹ ہون ڈیا، اوہناں دا اوہ کہندا منڈا نہیں لبھن ڈیا میرا۔ اسیں منڈا کتھوں لبھ دئیے بھائی؟ ایتھے تھاں تھاں تے نہیں، پورے پاکستان دا نہیں لبھن ڈیا۔ بے شک غصہ کرو، میرے کول مائیک پھڑ لو، میں پرچیاں پُرچیاں نہیں پڑھنیاں۔ ہر بندہ ایہہ ٹک ٹاک دے چکر چ، مہربانی کرو۔ ایہہ کی کمنٹری ہون ڈئی اے؟ اوہ ٹیماں نوں ہن بھا جی، ٹیماں نوں کہن ڈئے آں، ٹیماں آ جاؤ گراؤنڈ چ، رب دا واسطہ، ماحول خراب نہ کرو گراؤنڈ دا۔ ٹیماں آ جاؤ گراؤنڈ چ، ٹیماں آ جاؤ گراؤنڈ چ، ٹیماں آ جاؤ گراؤنڈ چ۔ حافظ فریاد عطاری صاحب، افسوس آ، 1 گھنٹہ ہو گیا، دوجے ہاف the بلاؤن ڈئے آں۔ جناب چوہدری مصطفیٰ شہریار صاحب، ٹیم لیاؤ گراؤنڈ چ، 155 چالاں۔ جی، ساڈے عزتاں لجاں والے پردھان، اس دھرتی دے اوہ شہزادے جنہاں دیاں محبتاں دے نال اج سارا ساڈا گراؤنڈ سجیا۔ جی بولو جی، بولو، بناؤ۔ اور بہت زیادہ شکریہ جناب چوہدری عبداللہ پنوں، اوہناں دے وڈے بھائی فخرِ منڈی بہاؤالدین، جناب چوہدری محمد مصطفیٰ پنوں، سابقہ ممبر JC 41، بہت زیادہ شکریہ، اپنی شرکت نوں یقینی بنایا۔ لیندے ہوئے سواد کھیڈ کبڈی دا اور پنوں بردر فخر بہاؤالدین۔ آؤ جی ٹیماں ہن آؤ، ٹیماں آ جاؤ بائی جی، ٹیماں آ جاؤ۔ تھوڑے سمیں توں بعد چوہدری انور چنگیانہ، انٹرنیشنل کبڈی پلیئر، لالا اختر، hockey player, international player, ground آمد تے۔ ٹیماں ہن آ جاؤ، ٹیماں آ جاؤ، ٹیماں آ جاؤ۔ آ گئی ٹیم چوہدری مصطفیٰ، 55 چالاں۔ چوہدری مصطفیٰ شہریار دی ٹیم آ گئی۔ استاد الیاس کبڈی کلب 155 چالاں۔ ساڈے لجپال پردھاناں دی ٹیم۔ چوہدری شاہد شیخ والا، بہت شکریہ۔ بہت شکریہ جناب، ساڈے USA والے شہزادیاں ولوں 5-5 سیا۔ چلو چینی سویر نوں آپاں تے لینی سی وقت۔ ساڈے چینی نہیں لبھن ڈئی۔ والے شہزادیاں ولوں 500-500 روپیہ اپڑیا ساڈی کمنٹری باکس، محبتاں، ویل ڈن۔ بہت شکریہ چوہدری فیصل جٹ۔ چوہدری قربان کمبوہ اور میانی ٹورنامنٹ والے جناب چوہدری عمران کمبوہ اور کمبوہ بردر UK والے بیٹھے ہوئے آ۔ او یار، ہیلو رمضان، مہربانی، مہربانی۔ سردار نبی سنگھ پنوں جڑیا۔ سردار جی، ست سری اکال۔ کی نام دسیا؟ سردار نبی سنگھ پنوں، چڑھدے پنجاب توں ساڈے پر۔ تبسم برانڈ آف 246، میاں قاسم اسلم برانڈ آف 246، ڈاکٹر عثمان فریاد مونگی بنگلہ۔ آ جنو، آ جنو، ریڈی ہو جا۔ چوہدری انور چنگیانہ بیٹھا ہویا، کہندا تیرے جپھیاں تے مایا، تیرے جپھیاں تے نوٹاں دی بارش ہونی آ۔ میاں مصطفیٰ صاحب سعودی عرب والے۔ او بھائی تے حافظ فریاد عطاری صاحب، بھائی عارف جٹ، بھائی سہیل جٹ گھوڑے والا، تے بھائی عثمان مانی کہندا ساڈے نال کرنا کی آ، دسو تے سہی حافظ فریاد عطاری صاحب۔ 371 والے حافظ صاحب، حافظ صاحب، ٹیم لیاؤ گراؤنڈ چ۔ گگو مال دا میلہ۔ بھائی جان، برائے مہربانی ریکویسٹ آ میاں عثمان مانی ولوں، استاد نوری ولوں۔ سہیل جٹ، چوہدری سہیل جٹ ولوں۔ آ گئی جی ٹیم۔ ہاں جی، اور ٹیم آ گئی۔ تاڑی، تاڑی۔ آیا اویس بسرا، میدانے، اور چاند ببر شیر بڑا، اس توں پچھے سیس کالو، اس توں پچھے کون، کون؟ اس توں پچھے ہنانی گجر، اس توں پچھے منڈا انصر ڈوگر۔ آہ منڈا کہندے میتی بلے بلے کراؤن والا، 98 کلی والا رانا، رانا اکدم آیا ای، اور رانا اکدم آیا۔ تاڑی مارو یار، جے ٹیم ودھیا لگی آ، تاڑی، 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 تاڑی۔ صاحب چک والا کاکا، رانا ایکم، آہ منڈا وچ میدانے ایس ویلے انصر ڈوگر۔ اور رانا جنید 84 والا، اور 84 والا رانا آ گیا وچ میدانے۔ دھانا جٹ 303 والا، اویس بسرا، قدیر کمبوہ، صاحب چک والا کاکا، رانا ایکم، حافظ فریاد عطاری کبڈی کلب، استاد علی رندھاوا، آ گھنیے والا جٹ، ایس ویلے ٹیم وچ میدانے۔ او لالا حارث کمبوہ۔ او جیو لالا، او جیو لالا، آشیش کالوں ورگے، چاند ورگے اور رانے جنید ورگے سپر سٹار آ گئے آ۔ ایس ویلے عابد گجر ورگے ہیرے اور لالے حارث ورگے۔ ٹیماں لائن اپ جی، ٹیماں لائن اپ جی، ٹیماں لائن اپ۔ پیر سید اشفاق شاہ صاحب 284 والے اور لیندے ہوئے سواد کھیڈ کبڈی دا۔ اور جناب میاں بلال اشرف صاحب سعودی عربیہ، رانا مٹھو منجھ، چوہدری ذوالفقار پنوں، چوہدری عثمان لوشانی، چوہدری انور چنگیالہ 18 والا، او یاراں دا یار، چوہدری پاشا جٹ کھکھاں والا، چوہدری ثاقب جٹ، چوہدری قدیر جٹ اور رانا شہزاد منجھ، چوہدری عبداللہ پنوں اور فخر منڈی بہاؤالدین، چوہدری بنگا 179 والا، ایہہ سارے متر بیٹھے ہوئے آ۔ تھوڑے سمیں توں بعد چوہدری رفیق گجر آ رہے آ، چوہدری انور چنگیالہ صاحب اوہناں دے یار چوہدری رفیق گجر، انشاءاللہ، انشاءاللہ، ایم پی اے۔ چلو جی، ٹیماں لائن اپ ہو جاؤ۔ میاں ماجد صاحب، بہت شکریہ۔ میاں طاہر رفیق صاحب یو کے والے اور چیئرمین حاجی شفیق چیئرمین۔ میاں راشد صاحب بنگی ڈیری فارم والے۔ میاں راشد صاحب کدھر گئے آ؟ میاں صاحب ایدھر آؤ۔ میاں راشد صاحب بنگی ڈیری فارم والے، چوہدری صہیب جٹ دے یار، میاں راشد صاحب بنگی ڈیری فارم والے، اج دے ساڈے چیف گیسٹ آ۔ ایہہ یاراں دے یار آ، چوہدری صہیب جٹ دے یار، میاں راشد، آ بنگی ڈیری فارم والے۔ ٹیماں لائن اپ کراؤ ریفری صاحب، ٹیماں لائن اپ، ٹیماں لائن اپ ہو جاؤ، ٹیماں ہو جاؤ لائن اپ۔ ہاں جی، اور ٹیماں لائن اپ ہو جاؤ۔ شکریہ جناب میاں ماجد صاحب، میاں طاہر رفیق صاحب یو کے والے، اج پلہ پھوکیا، اج لمے چوڑے خرچے کیتے آ۔ میاں ماجد صاحب، بہت شکریہ۔ بہت شکریہ۔ ساڈی پریا دے پردھان جناب میاں راشد، میاں راشد بگی ڈیری فارم والے۔ ست بسم اللہ جناب، جی آیاں نوں۔ عثمان مانی پورا راضی آ، چوہدری صہیب جٹ، عدیل ڈھلوں، آ گھوڑے والا آ راضی آ پورے۔ بھائی عارف جٹ، گگو مال، عزتاں والے لوکاں دی دھرتی، عزتاں دیندے ہوئے اپنے پردھان پروہنیاں نوں۔ ست بسم اللہ جناب، ست بسم اللہ۔ میاں راشد بگی ڈیری فارم والے، ست بسم اللہ میاں صاحب، تہاڈی تشریف آوری دا۔ میاں راشد بگی ڈیری فارم والے۔ ہاں جی، میاں راشد صاحب بگی ڈیری فارم والے۔ اور بہت شکریہ چوہدری طارق سندھو، چوہدری کلیر جٹ، عزیز والا صاحب، میاں زبیر صاحب، چوہدری طیب کھوکھر، میاں بلال، ڈاکٹر احمد رضا، میاں ابرار اظہر اور لیندے سواد کھیڈ کبڈی دا چوہدری انور چنگیاڑا، آ چنگیاڑا 18 والا، یاراں دا یار، چوہدری عبداللہ پنوں اور جناب پیر صاحب وی بیٹھے ہوئے آ، پیر سید اشفاق شاہ صاحب 84۔ مہربانی۔ انشاءاللہ ایم پی اے، اوہناں دے نال اوہناں دے بھائی چوہدری بلال گجر۔ واہ جی واہ، واہ جی واہ۔ چوہدری حاکم علی کمبوہ، اوہناں دے نال نال چوہدری خالق کمبوہ، کمبوہ بردر بیٹھے آ، چوہدری کاشف کمبوہ یو کے والے، آ جیو یو کے والے۔ رمضان، اک واری گھمائیں پچھے نوں۔ گجر، میاں راشد بگی صاحب، بہت شکریہ۔ اللہ پاک عزت دیوے، زندگی تندرستی دیوے۔ تسیں ساڈا مان رکھیا، بہت ساری محبت دا شکریہ جناب۔ میاں ایدھر نوں کر دیو، آ ڈبے ایدھر نوں کر دیو، جدھر نوں ہیگا اوتھے وی کر دیو۔ چلو ٹھیک، سٹیج ول نوں رہن دیو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں جی، میاں راشد بگی صاحب۔ ڈبے نوں رکشہ لے دیو، آپے گھمی جاؤگا۔ ایہنوں رکشہ لے دیو، آپے گھمی جاؤگا۔ میاں راشد بگی ڈیری فارم والے، بہت شکریہ جناب۔ میاں راشد صاحب پکی تیاری فرماوے۔ شروع کرا لو ہن میچ، میاں عثمان صاحب، میچ شروع کرا لو۔ اے کے کوچ تے باقی مطلوب علی مطلوبہ۔ بہت سوہنا ہو گیا ماشاءاللہ، اللہ پاک سلامت رکھے۔ جیو جیو مطلوب علی مطلوبہ۔ میاں مصطفیٰ شہریا، میاں مصطفیٰ شہریے دی ٹیم، دوجے پاسے حافظ فریاد عطاری۔ چلو جی، چلو جی، چلو جی، چلو۔ اور بھائی، یو کے والے متراں نوں اعلان آ، ہر کبڈی تے ہر جپھے تے انعام ہوئے گا۔ چوہدری خالق کمبوہ، چوہدری حاکم کمبوہ، چوہدری کاشف کمبوہ، عمران کمبوہ، میانی کبڈی کپ والے، اوہناں ولوں ہر کبڈی تے ہر جپھے تے انشاءاللہ انعام ہوئے گا۔ اور ساڈے برانڈ 246 والے میاں قاسم اسلم۔ بہت شکریہ جناب میاں راشد صاحب، اوہ بگی ڈیری فارم والے، اوہناں ولوں 50,000 روپیہ تعاون سانجھا ہویا کمیٹی دے نال۔ اک واری تاڑی مارو، تاڑی، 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 تاڑی۔ 50,000 روپیہ میاں راشد صاحب بگی ڈیری فارم والے، چوہدری سہیب جٹ دے یار ولوں 50,000 روپیہ تعاون ہویا سانجھا۔ بہت شکریہ میاں فہیم افضل صاحب، برانڈ آف 246، اور جناب میاں قاسم اسلم، برانڈ آف 246، حاجی زاہد تبسم، ایہہ 46 والے برانڈ بیٹھے آ ساڈے۔ چوہدری سابا منڈی آ، چوہدری انور جھنگیاڑے دے یار، تھوڑے سمیں توں بعد ساڈے کھیڈ میدان دا بن جا رہیا شنگار۔ یو کے والے میاں طاہر رفیق صاحب یو کے والے، اور پنوں بردر اور جٹ بردر چوہدری انور جھنگیاڑے۔ تیل بامگلیس بھائی، کوئی گبھرو استعمال کرے۔ جنوں، آ جنوں ریڈی ہو جا۔ چوہدری انور جھنگیاڑا بیٹھا ہویا، تیرے ہر جپھے دے نام ورنے آ۔ حاجی عابد علی عابد صاحب منڈی والے لائیو نظارہ تکدے ہوئے۔ بہت شکریہ چوہدری ابوبکر منڈی والے دے یار، حاجی عابد 40 والے برانڈ، چوہدری سفیان لمبردار اور کمبوہ بردر اور لمبردار دی سنگت بیٹھی اے، رانا علیم، چوہدری گلفام لمبردار اور زندہ باد میانی والے۔ ایس سمیں ساڈے متر میانی کبڈی کپ والے کمبوہ بردر اور یو کے والے چوہدری حاکم علی کمبوہ، چوہدری خالق کمبوہ، چوہدری کاشف کمبوہ اور زندہ باد کمبوہ بردر، چوہدری عمران کمبوہ آف you کے۔ مینوں کسے دی یار، مینوں کسے دی سمجھ نہیں آ رہی۔ ہاں جی، الحمدللہ، اللہ کا شکر۔ چوہدری قمر عباس صاحب جرمنی۔ الحمدللہ۔ زندہ باد چوہدری عبداللہ پنوں، اوہناں دے بھائی چوہدری قمر عباس جرمنی توں لائیو ہوئے آ۔ آ پنوں بردر جرمنی توں لائیو ہوئے آ، بہت شکریہ۔ ڈاکٹر شاہ جٹ صاحب، بہت شکریہ۔ 159 گگو مال ساڈے کھیڈ میدان دا شنگار بنے آ۔ ڈاکٹر شاہد جٹ، چوہدری پاشا جٹ، ساڈا ٹک ٹاک سٹار، ساڈے پنجاب دا سرمایہ۔ چڑھدا پنجاب پاکستان۔ لہندا، ہن تے لتھیا پیا اوداں ای سیلاب دے نال۔ Sorry, sorry, sorry. صاحب، بہت شکریہ۔ چوہدری سیف جٹ جی زندہ باد، میاں راشد صاحب بگی ڈیری فارم والے، اور اوہناں ولوں 50,000 روپیہ تعاون سانجھا ہویا، زندہ باد۔ ڈاکٹر شاہ صاحب گگو مال والے، بہت شکریہ۔ گراؤنڈ آمد تے خوش آمدید۔ میچ شروع کراؤ جی، میچ کراؤ جی شروع۔ اور ڈلٹو چیچا وطنی والا ریڈی آ، ایس سمیں دھانا جٹ ریڈی آ۔ ویس بسراج نہیں کھیڈ رہیا، انجری آ ساڈے بھرا نوں۔ انشاءاللہ آؤن والے کپاں تے منڈا بلے بلے کرائے گا۔ کمبوہ بردر ولوں ہر جپھے تے، ہر ریڈ تے، ہر جپھے تے انعام دتا جائے گا۔ آ تار چھڈی، ہیلو، تار چھڈی یار، آ تار کتھے اڈا تی آ؟ ڈھول کتھے رکھ تا ایہنے؟ ڈھول یار کڈھ دے ایتھوں۔ آہ کبڈی پے گئی اے ایس سمیں دھانے جٹ دی۔ آہ 303 والا جٹ، چل وی جٹا، چل وی جٹا۔ استاد اشتیاق تلونڈی والے، پوائنٹ کبڈر دا۔ آ تار چھڈاؤ یار۔ لو جی، کبڈی پاؤن واسطے آ گیا ڈوگراں دا پت سردار عثمان ڈوگر۔ چل ڈوگرا پا۔ کھوکھر دے اگے چار رکھوالے، حافظ فریاد اتاری دے چار شہزادے۔ کیہڑا کیہڑا منڈا کھڑا اگے؟ عزیز کالو ورگے۔ آ لگا رانا ایکم، زبیر ایکم، رانا زبیر ایکم۔ آ رانے کامران دے پنڈ دا شیر علی دا۔ آ دیکھ یارا، رانے جنید دا شیر رانا زبیر ایکم تے ڈوگر، ڈوگر، ڈوگر۔ آ گیا ای ڈوگر۔ نمبر ہو گیا چیچہ وطنی والے دا، نمبر ہو گیا چیچہ وطنی والے دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا رانا جنید۔ ایہہ آ منڈا راجپوتاں دا۔ چل ببر شیرا۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈے دا تحصیل آ جڑانوالہ، پنڈ آ منڈے دا پکا جنڈیالہ۔ سردار غلام مصطفیٰ ڈوگر دا پوتا، سردار اشرف ڈوگر دا بھتیجا وا۔ اگوں دیکھ یارا، لگ گیا جاپھی، جاپھی لگا افضالی، افضال افضالی بلال کمانڈو دا وی۔ تے نمبر ہو گیا میرے گوانڈھی پنڈ دے شیر دا، نمبر ہو گیا جڑانوالیے انصر ڈوگر دا۔ کبڈی پاؤن واسطے رانا جنید۔ او آیا ای میاں مانی، چل وی مانی پا کبڈی، رجانے والا وادھا ہویا، چل وی رجانے والے۔ انصر ڈوگر ایدھر آ، یوکے والے بیٹھے ہوئے آ، ہر کبڈی دے انعام آ۔ انصر ڈوگر ایدھر آ، ایدھر فیر، ایدھر فیر رانا ایکم، 98 کلی والا، استاد علی رمباوے دا شاگرد، ٹرائیاں، پوائنٹ کبڈر دا۔ آیا کبڈر سٹیج تے، آ یوکے والے بیٹھے ہوئے آ، کمبو بردر، اوہناں ولوں انعام ودھدے پئے آ۔ ایدھرلے پاسے فیر کبڈی، رانا جنید 84 والا، چل وی 84 والا، پیر سید اشفاق شاہ صاحب، اوہناں دا پینڈو منڈا، ایس سمیں 84 والا رانا، 84 والا، 84 والا، 84 والا تے دوئے پاسے ڈک پاؤن والی منڈا گل کردا ہویا۔ آہ پوائنٹ، پوائنٹ دے وی کیہدے حصے جڑو، رانا تے دوئے پاسے۔ بھاولی، بھاولی جٹ، بھاولی جٹ، جی آ جٹا۔ ایویں نہیں مصطفیٰ شہریا، میاں مصطفیٰ شہریا، چوہدری شاہد جم والا، استاد سلیم سیمی، مان کردے آ۔ آ جا لجپالا، آ جا، آ جا یارا سٹیج تے۔ کی ہویا مانی؟ 500 روپیہ جناب میاں راشد بگی ولوں ہر جپھے دے۔ افضل اتے آ پت بھاولی، اتے آ بھاولی، اپر آ، سٹیج تے آؤنا۔ بگی ڈیری فارم والے۔ آ گیا کبڈی پاؤن واسطے۔ آ منڈا دیکھ یارا کبڈی تے۔ شمریز رندھاوا، شمریز رندھاوا لگا ہویا، شمریز رندھاوا تے نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا میاں مصطفیٰ شہریے دی ٹیم دا، نمبر ہو گیا استاد سلیمی دی ٹیم دا۔ لے ایدھرلے پاسے فیر کبڈی، نانا جٹ، چل وی جٹا پا کبڈی، چل وی جٹا، چل وی جٹا، چک دے پھٹا۔ پوائنٹ کبڈر دا، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ نانے جٹ آیا سٹیج تے، ہر کبڈی دے نوٹاں دی بارش۔ تے جپھے میاں راشد بگی ڈیری فارم والا ہر جپھے دے 500 دے رہیا۔ کبڈی، شیخ، عرفان شیخ تھل پاؤن دی گل کردا ہویا۔ کبڈی پائے گا رانا بھیری، رانا بھیری دیوی داس والا۔ چل وی جا مہری جوڑا، اگے افضال افضالی ورگے، اگے ڈالٹو جٹ، اگے ڈالٹو ورگے شیر۔ آ دیکھ یارا لگا ہویا افضال افضالی، افضال افضالی، مہری، ہائے ہائے، نمبر ہویا جیو۔ آ دیکھ میری نچدی جوانی پباں بھار سجنا۔ نمبر ہو گیا مہری جوڑے دا۔ ایہنوں کہندے گگو مال دا میلہ، ایہہ آ عارف جٹ دا میلہ، ایہہ آ میاں عثمان مانی دا میلہ، ایہہ آ گھوڑے والے سہیل جٹ دا میلہ۔ آئی کبڈی، آ دیکھ یارا 14-14 لائناں بنیاں۔ آ زبیر ایکم، زبیر ایکم تے عثمان ڈوگر، ڈوگر تے ایکم، ڈوگر تے ایکم، ڈوگر تے ایکم۔ اک پاسے رانیاں دا منڈا، دوجے پاسے ڈوگراں دا پت۔ ایدھر وی ڈوگر آیا ای، چل وی ڈوگرا، آیا ڈوگر۔ امب پھلاں دا موہری گنیا، سبزیاں وچ کریلا، چری کماد دی ریس نہ۔ آ دے یارا جاپھی لگ گیا، اک واری فیر جاپھی لگا ہویا میاں مصطفیٰ شہریا چالاں والے تے نمبر ہو گیا۔ او بہت بھائیو، ہٹ جاؤ، خان صاحب ہٹ جاؤ، پکھے دے نال آپ ہی نہ مرچ وج جیو۔ کبڈی پائے گا مانی رجانے والا۔ چل وی رجانے والیا، آہ منڈا کہندے اج کل چھایا ہویا، ایہہ درشکاں دے دلاں تے کبڈی پاؤندا۔ رجانے والا مانی، عرفان شیخ، آ لگے کاکا جٹ، صاحب چک، نویں لاہور دے لاگے منڈے دا پنڈ اے۔ دوئے پاسے رجانے والا مانی، پوائنٹ کبڈر دا، پوائنٹ ایس سمیں۔ نرجھانے والا جوڑدا ہویا۔ آہ میچ عین پٹاکیاں والا کھیڈیا جا رہیا۔ آ گیا فیر اک واری جٹاں دا پت، لے وی جٹ آیا ای۔ دیکھ ذرا، ڈالٹوپ جٹ آیا ای، دھانا جٹ، افضالی جٹاں دا شیر، حافظ فیاض قاری دا سوہنا شاگرد آ منڈا دھانا جٹ۔ ڈالٹو لگ گیا، ڈالٹو، ڈالٹو، ڈالٹو۔ نمبر ہو گیا جٹ دا۔ آؤ جاندا ای پت جٹ دا تے دھوڑاں ویکھ پٹ دا۔ نمبر ہو گیا دھانے جٹ دا۔ عمر گجر 85 والے دا پیر بھائی آ۔ آہ دیکھ ذرا کبڈی آ 99 والیا، چودھری جمیل گجر، چودھری اسد گجر۔ کبڈی ویکھ ذرا، کبڈی ویکھ ذرا وقاص دی۔ چاراں جاپھیاں چوں کیہڑا منڈا جیہڑا اگے ودھوگا؟ شیخ عرفان ورگے شیر کھڑے آ، عزیز کالو ورگے ہیرے کھڑے آ۔ کیہدا ہوؤگا نمبر؟ 155 چالا میاں مصطفیٰ شہریار۔ آئے ہائے! ہرا، ہرا، کاکا، کاکا، نمبر کاکے دا جی۔ او کاکا، کاکا، ادھر آ کاکا۔ چودھری عارف جٹ ساڈے کونسلر صاحب ولوں 500 روپیہ۔ جپھا لاویں، انور چنگے والے ولوں 500 جانا ای۔ جدوں جے جپھا لاویں، صاحب چک آیا سٹیج تے وی آنا۔ او 1500 ہو گیا۔ او افضالی بندے مار 75 والا، پوائنٹ کہندے رانے مہری دا۔ کاکے ادھر آ، میاں راشد، او گگی ڈیری فارم والا، اوہدے ولوں 500 وی، 500-500 دتا جا رہیا۔ رانا مہری ادھر آ، ادھر سید اشفاق شاہ صاحب نال وی انعام ورد۔ نوٹاں دی بارش، مایا دے جپھے، جپھے۔ ادھرلے پاسے ایس سمیں ریفری دا اشارہ، ڈبل ٹچ، پوائنٹ انصر ڈوگر دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا ڈوگراں دا پت، گوشت ہڈی دا، کھدر کھڈی دا، ڈوگر سرداراں دا پت۔ آ جاندا ای شاں کر کے۔ نمبر کیہدا جی؟ اور ریفری صاحب نمبر دو، فرسٹ ٹائم۔ نمبر کیہدا؟ نمبر ریڈر دا جی، نمبر ریڈر۔ بھائی عثمان ماندی جی سٹیج تے رات تنگ رہیو، مہماناں دے نال چودھری انور چنگیاڑا صاحب بلا رہے آ بھائی۔ ڈیری فارم والے، بہت شکریہ تہاڈی محبتاں دا۔ جدوں دے تشریف لیائے آ، بلے بلے کراتی آ۔ آ گیا جٹاں دا، ایہہ آ دھانا جٹ، ماریا ٹچ ڈالٹو نے تے نمبر ہو گیا۔ لو۔ اللہ، ایہہ اشارہ جی نمبر ریڈر دا۔ کوئی گل نہیں، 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 کوئی نہیں۔ ٹھنڈے، cool down, cool down, cool down. آ گیا رجیانے والا، آ رجیانے والا شیر آ گیا جی، آ گیا رجیانے والا میاں مانی، میاں مانی بی are be والا، مرزے مجاہد دی ٹیم دا، چودھری شہباز علی بنوشے دی ٹیم دا۔ اج نمائندگی کردا میاں مصطفیٰ شہریار۔ اک وچ آ دیکھ جاندا ہویا، آ جاندا رجیانے والا۔ آ جی چل وی رانا مہری۔ دیوی داس والا، دیوی داس والا آیا ای ڈالٹو، آ بھاولی جٹ، آ دوویں منڈے جیہڑے کنیاں تے کھڑے آ نا، ایہہ پاکستان دے برانڈ آ ایس ٹائم۔ اگلے سال انشاءاللہ۔ آ بھاولی، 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 بھاولی تے مہری، بھاولی تے مہری، بھاولی تے مہری۔ کبڈی، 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 کبڈی۔ ہائے، ہائے، ہائے۔ نمبر ریڈر دا۔ مہری ادھر آ پت، ادھر آ مہری، ادھر آ۔ مہری ادھر آ، میاں راشد ڈیری فارم والے، پکی ڈیری فارم والے، اوہناں ولوں تیرے واسطے 1000، جیہڑا مہری نوں جپھا لائے گا، اوہنوں وی 1000 دتا جائے گا۔ شکریہ حاجی زاہد تبسم، میاں قاسم اسلم، برانڈ آف 246۔ آہ نمبر دا کوئی مل نہیں، آہ منڈے دا کہندے پورا زور لگیا۔ او کمبوہ بیٹھے آ جھگے والے، ادھر وی جانا۔ چودھری خالد کمبوہ، چودھری حاکم کمبوہ، چودھری عمران کمبوہ، حاجی زاہد تبسم، اور زندہ باد۔ ایس سمیں نوٹاں دی بارش، آ مایا دے گپھے دیندے ہوئے۔ آہا، چودھری عارف جٹ کونسلر، اوہناں ولوں وی ہر جپھے دا 500 دوناں ٹیماں واسطے۔ تاڑی مارو یار تاڑی، ہر جپھے دا 500، چودھری عارف جٹ کونسلر، دوناں ٹیماں واسطے ہر جپھے تے 500-500۔ چودھری عارف جٹ صاحب، بہت شکریہ۔ کمنٹری باکس دے وچ وی انعام اپڑیا۔ چودھری عارف جٹ کونسلر زندہ باد۔ لو ایس میچ تے، آہ میچ تے کہندے پٹاکے پینے آ۔ شکریہ جناب چودھری عارف جٹ صاحب، بہت شکریہ، جنہاں ولوں 500 چودھری عارف جٹ صاحب نے کھول لئی آ کاپی نیشنل بینک دی نویں۔ چودھری عارف جٹ جی، ایویں نہیں گراؤنڈاں وچ ناں بولدا، ایویں نہیں گراؤنڈاں وچ چودھری عارف جٹ دا ناں بولدا۔ 500-500 روپیہ ہر جپھے تے۔ جیو۔ لے بھئی جنید۔ بہت شکریہ جناب چودھری سفیان لمبڑدار۔ ایدھروں منڈا، ایدھروں منڈا، ایدھروں منڈا، فیر، فیر، فیر۔ رانا اک لگا ای 98 گلی والا رانا، پر پوائنٹ کبڈر دا۔ بہت شکریہ چودھری سفیان لمبڑدار، اوہناں ولوں 500 روپیہ فیر کمنٹری باکس دے وچ اپڑیا۔ رانا علیم صاحب، چودھری گلفام لمبڑدار، اوہناں ولوں نوٹاں دی بارش۔ جنو دے جپھے دا چودھری انور چنگیالے دے اشاریاں ولوں ہو گیا 2000۔ 500 جائے گا چودھری عارف جٹ ولوں، 500 جائے گا میاں راشد ولوں۔ اور جنو تیرا جپھا 5000 تے پہنچ گیا۔ چودھری عبداللہ پنوں، اوہناں ولوں چودھری ذوالفقار پنوں۔ پائی فیر، ایدھر کبڈی فیر، ایس سمیں بھنگڑے پے گئے۔ اور گگووال دی کبڈی، استاد بکے دا اشارہ دیکھنا پئے گا۔ صاحب چک والا، اوہ لائن مین دا اشارہ، لائن مین دا اشارہ۔ پوائنٹ، پوائنٹ جاپھی دا۔ جاپھی ایدھر آ، ایدھر آ کاکے۔ چودھری عارف جٹ کونسلر ولوں 500 جائے گا، میاں راشد ولوں وی 500، جنو دے جپھے دا 5000۔ اور جناب سید اشفاق شاہ صاحب، اوہناں ولوں وی دو ہو گیا، جنو دے جپھے دا ہو گیا 7000۔ ایدھر آ کاکے، ایدھر سٹیج تے۔ جناب میاں راشد صاحب ڈیری فارم والے، اوہناں ولوں 500 آ۔ یو کے والے متراں ولوں وی انعام ودھدے پئے آ۔ کاکا صاحب چک والا بلے بلے کراؤندا ہویا 159 والا کبڈی کپ۔ عمر خالد سٹیج تے پہنچے، مہربانی۔ لو ایس سمیں کہندے بھنگڑے پیندے ہوئے۔ کاکے اودھر وی جانا۔ جناب چودھری سرور باہو صاحب، اوہناں ولوں وی 500 روپیہ کاکے جٹ واسطے۔ ارشاد چھاٹا رینچ، انٹرنیشنل کبڈی کھلاڑی ساڈا، کہندے انٹرنیشنل کبڈی سٹار استاد چھاٹا رینچ جھوٹیاں والا سواد لے رہیا، اپنے ویلے نوں چیتے کر رہیا، اپنے ویلے چ ایداں ای بلے بلے کرائی آ۔ پتہ نہیں کی گل۔ چودھری سیف جٹ کتھے آ جی؟ سٹیج تے رابطہ کرے۔ انشاءاللہ کبڈی کھلاؤن لئی آپاں باہروں سد لیا منڈا۔ تکڑا ہو جا سیف، اللہ سوہنا زندگی تندرستی رکھے۔ ابو نے کھول لئی آ 500 والی کاپی، سانوں نظر نہیں آئی ہجے۔ کوئی نہیں، آئے گی جنید صاحب، ٹینشن نہ لو، ایویں نہ کونیاں ماری جاؤ۔ ہاں جی۔ چل بئی، چل بئی۔ ہاں جی، کیمریاں والیاں دا کسے نے مان سمان نہیں ہونا، ریفری رہندے آ، ایہہ بڑی دنیا پئی آ، اللہ خیر کرے۔ ہاں جی۔ ایڈا وڈا سٹیج، جیڈا وڈا سٹیج آ، ایہناں نوں ساریاں نے میلاد النبی دی مٹھیائی ہونی چاہیدی آ۔ آہ جیہڑے کیمریاں والے آ تے آہ جیہڑے ریفری اپنے گراؤنڈ دے وچ۔ لو بڑا تگڑا میچ چل رہیا، عین بلے بلے ہوندی ہوئی۔ اور درشک ویراں دا وڈا اکٹھ آ، وڈی گنتی آ۔ گلفام لمبردار جی، چودھری سفیان لمبردار اور رانا علیم لیندا ہویا چس کھیڈ کبڈی دی۔ چودھری انور چنگیالا اور یو کے والے متر چودھری خالق کمبوہ، حاکم کمبوہ، چودھری عمران کمبوہ، چودھری انور چنگیالا، چودھری پاشا جٹ کھٹھاں والا برانڈ آ ساڈے لہندے پنجاب دا، پیر سید اشفاق شاہ صاحب، چودھری رانا مٹھو منجھ، چودھری ذوالفقار پنوں، چودھری عثمان روشانی چتالی والا، چودھری پاشا جٹ، ثاقب جٹ، رانا شہزاد، چودھری عبداللہ پنوں۔ اور ساڈے ایس میچ دے چیف گیسٹ ہے، لیندے ہوئے سوال فیر کبڈی دا، چودھری حاکم کمبوہ صاحب یوکے والے، چودھری خالد کمبوہ صاحب یوکے والے، اوہناں دے نال نال چودھری عمران کمبوہ صاحب یوکے والے، بہت شکریہ جناب۔ چودھری قربان کمبوہ، چودھری کاشف کمبوہ، اور میانی کبڈی کپ تے وی دھن دھن کراؤندے آ ایہہ ساڈے کمبوہ بردر۔ ویلکم جناب۔ اک نوں نہیں دینا، ساریاں نوں دینا پینا۔ یاسر، یاسر 207 والے دا۔ امپائر آیا، تسیں اوہدا اعلان کرو جی۔ یاسر 207 والے دا، جتھڑی دا۔ اور زندہ باد استاد یاسر 207 والے، زندہ باد۔ گراؤنڈ آون تے خوش آمدید استاد یاسر صاحب 207 والے۔ آہ میچ کہندے پٹاکے پیندے ہوئے، آہ دنیا اکٹھی ہوئی آ۔ اج 159 گندومال والے کبڈی کپ تے اج پاکستان اکٹھا ہویا، اج پاکستان اکٹھا ہویا۔ گندومال والا کبڈی کپ، اور دنیا ڈھکو ڈھکی کھڑی آ، اور دنیا نظارہ لیندی ہوئی کھیڈ کبڈی۔ استاد یاسر جی، استاد یاسر جی، نبیڑ دیو برائے مہربانی۔ استاد یاسر جی، محبتاں، بہت شکریہ۔ دوست چودھری جمیل گجر 91 والا، چودھری اسد گجر۔ دیکھ ذرا کبڈی شہزادیا، آ گیا میلہ اپنے وی بابے والا۔ انشاءاللہ 91 والا میلہ وی دھوڑاں پٹدا آؤندا اللہ دی مہربانی نال۔ تے انشاءاللہ، انشاءاللہ ساڈے بنائیں گا، بنائیں گا، بنا فیر۔ آ گیا میلہ پاکستان دا گگو منڈی، 27 تے 28، 49، 249 ای بی گگو منڈی۔ سر منور گجر، سر تصور گجر دا میلہ، دھوڑاں پٹدا آؤندا 249 دا میلہ۔ سکندر بھائی، ذرا لوکاں نوں وی دکھا دیو، جنی دنیا ایتھے آ، بلے بلے گگو منڈی پاکستان دا سب توں وڈا میلہ۔ لیکن گگو مال والیاں نے وی اج اخیر ہی کرتی آ بندے والی، اخیر ہی ہو گئی آ پبلک دی۔ آہ ساڈے عزتاں لجاں والے دیکھ کڈے کڈے پردھان اپڑے آ۔ بہت شکریہ۔ انشاءاللہ، انشاءاللہ 20 تاریخ نوں کالو دئی، چودھری اختر دیو جٹ، چودھری ذوالقرنین۔ انشاءاللہ، انشاءاللہ، کالو دئی، 20 تاریخ نوں کالو دئی والا میلہ، انشاءاللہ، چودھری اختر دیو جٹ تے لالا سارے جگ دا، لالا ذوالقرنین، لالا ذوالقرنین، دبئی دا شہزادہ، لالا ذوالقرنین ایلیٹ فورس والا، اوہناں دا میلہ سجو گا انشاءاللہ کالو دئی۔ چودھری اختر دیو جٹ آڑھتیا، لالے ذوالقرنین دا میلہ ہوؤ گا 20 تاریخ نوں کالو دئی۔ انشاءاللہ، انشاءاللہ، بلے بلے دا ماحول بنے گا۔ میرے لجپال شہزادے، جناب قابل عزت چاچے محمد بوٹے رحمانی دے پت بھائی زبیر رحمانی ولوں تہاڈے واسطے 10,000 روپیہ۔ بھائی زبیر رحمانی متیانی والا، سلار والے دے نیڑے پنڈ آ متیانی، چاچے محمد دے بوٹے دے پت ولوں رحمانی میری برادری دے شہزادے، ہیرے انکھاں والا پت، بھائی زبیر رحمانی ولوں تہاڈے واسطے 10,000 روپیہ۔ سکندر بھائی تے طاہر بھائی، تہاڈے واسطے 10,000 روپیہ بھائی محمد زبیر متیانی والے لجپال ولوں، چاچے محمد بوٹے دے پت ولوں۔ ساڈے پاکستان دے ٹاپ they دوویں جیہڑے یوٹیوب تے فیس بک دے پیج آ نا، کبڈی دا عشق تے پنجابی لہر، ایہناں واسطے 10,000 روپیہ۔ ہاں جی، چلو جی، چلو۔ مہربانی۔ درشک ویرے بڑی بڑی دوروں آئے ہوئے آ بھائی، میچ خراب نہ کرو، مہربانی۔ لمے چوڑے لکھاں روپیہ خرچیا ہویا، لمے چوڑے خرچے کیتے ہوئے آ۔ مہربانی، ریفریاں دے نال، کمیٹی دے نال تعاون کرو، مہربانی۔ رمضان گجر ٹھیکیدار جتھے وی آ، میرے نال رابطہ کرے۔ ساڈے قابل عزت، قابل احترام، ساڈے پراہنیاں ولوں وی۔ سگرٹ لگ گئی بھائی پچھے۔ سگرٹ لگ گئی پراہنیاں ولوں۔ میرے لئی تے عذاب بن جانا ہن۔ ایہہ بند کر لو جی، پرے نوں کر لو۔ افضالی بندے مار، او بندے مارا، کوئی جپھا وی مار۔ او زندہ باد، افضالی بندے مار۔ ایس ویلے بلال کمانڈو دا ویرا کراؤندا ہویا بلے بلے۔ اللہ پاک غریق رحمت کرے، جدوں بندے مار دا نام آؤندا نا، فیر اللہ پاک رحمت کرے۔ ساڈا شکیلا جٹ 320 والا جو زبیر بلوچ، ساڈے کنے ہیرے ٹر گئے آ، رحمت کرے۔ مزمل بوٹا، ساڈا جٹ، ساڈا نواز ماجو، لالا صغیر کمبوہ، ایہہ اوہ شہزادے آ جیہڑے زبیر بلوچ، جیہڑے چلو جی، میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ۔ زندہ باد۔ استاد ساڈا رنگ جی، بہت شکریہ، ڈھوڈیاں دے پردھان۔ مندا کسے انسان دا سوچیے نہ، ہر بشر دے لئی۔ میاں عثمان مانی، ساڈا گھوڑے والا چودھری جٹ، ایہناں نے دسیا کہ گگومال چ ایداں بہاراں لائی دیاں۔ بلے بلے، اللہ پاک سلامت رکھے اس دھرتی نوں، گگو مالک سلامت رکھے۔ میرے سٹیج تے جنیاں وی انکھاں والیاں پگاں، آلِ نبی اولادِ علی پیر سید اشفاق حسین شاہ سیاں، بہت شکریہ سید بادشاہ، تہاڈی آمد دا شکریہ۔ کی ٹبر پہچاندا نہیں سی، اوہ نبیاں دے سلطان دا نہیں سی۔ توں لعنتی نہیں ہور ای شے ایں، اصغر تیرے ہان دا نہیں سی۔ تے نیزے اتے ٹنگ چھڈیا ای، ایہہ رتبہ قرآن دا نہیں سی، ایہہ رتبہ قرآن دا نہیں سی۔ ایہہ سیداں دا ای جگرا جیہڑا ایڈیاں ایڈیاں وڈیاں قربانیاں سیداں نے سارا کجھ کرتا، کیونکہ صداقت اس گھر دی، لطافت اس گھر دی، وکالت اس گھر دی، شرافت اس گھر دی، امامت اس گھر دی۔ ایہہ سید پردھان آ، لیکن اج گستاخی کراؤن ڈئے او، آپ پچھے بیٹھے او، سانوں اجازت دتی اے بئی اگے اپنا کم کرو۔ مالک تہانوں سلامت رکھے جی، بہت شکریہ، بہت شکریہ۔ بھاویں میں سورج دے پیر نپے، اوہ رات سر توں ٹلی تے ہے نا۔ اوہ لوکی کہندے کوئی نہیں تیرا، کوئی نہ ہووے علی تے ہے نا، کوئی نہ ہووے علی تے ہے نا۔ بہت شکریہ جناب، تسیں اپنے او پیر صاحب۔ اک لائن، اک لائن صرف، غور کریو، اک لائن صرف، اک لائن صرف، اکو ای لائن۔ کجھ زمیناں دے قرض ہوندے، کجھ زمیناں دے قرض ہوندے، جے سوہنا مالک توفیق دیوے۔ کجھ زمیناں دے قرض ہوندے، جے سوہنا مالک توفیق دیوے، بندہ کربل ضرور جاوے تے جا کے حصے دی چیک مارے۔ آہا۔ بہت، بہت۔ چلو وی چلو، چلو شہزادیو، ہن میچ شروع کرا لو۔ او کیہڑے کم لگ گئے او بھائی؟ لڑائیاں تے گھرو گھری نہیں مکدیاں۔ جیکر میں بے ایمانی کردا، گندے کم شیطانی کردا، آپے مینوں کھان گے کیڑے، تیرے کاہدی ڈھڈ چ پیڑ اے۔ جیکر ڈاکے چوریاں کرنا، راتوں رات تجوریاں بھرنا، او میری بدل گئی تقدیر اے، تیرے کاہدی ڈھڈ چ پیڑ اے۔ عارف جٹ جی، برائے مہربانی، مہربانی فرماؤ۔ میاں عثمان مانی جی، چھیتی نبیڑو کم نوں۔ چودھری سہیل جٹ گھوڑے والیا، چھیتی نبیڑ دے۔ گگومال دے میلے دی گل کسے پاسے لاؤ تے میچ شروع کراؤ۔ لوک کبڈی ویکھن آئے آ، لوک کبڈی ویکھن آئے آ۔ کہندے نا، اوہنوں کوئی منہ نہیں لاؤندا، سچی گل جو کہندا۔ بندے دی اوقات دسدا اے سورج چڑھدا لہندا، تے پارس بندہ بن جا، نہیں تاں ایہہ گل چیتے رکھیں، رب بنن دے شوق چ بندہ بندہ وی نہیں رہندا۔ رب بنن دے شوق چ بندہ بندہ وی نہیں رہندا۔ استاد شاہ رحیم جی، گل بندے نوں وڈا کردی، گل بناوے نکا۔ گل ای سر تے پگ بناوے، گل لواوے ٹکا۔ تے حقہ پیندے بابے نے مینوں ایہہ گل دسی، بے گلاں بے انکھا بندہ جیویں تماکھو پھکا، بے گلاں بے انکھا بندہ جیویں تماکھو پھکا۔ او کسے پاسے لا دیو گل۔ فون آ گیا جی۔ جدوں اسیں سٹارٹ ہونے، فون آ جاندا۔ ہاں جی بھائی زمان صاحب، JBL manager, جتھے وی آ سٹیج تے رابطہ کرو۔ حاجی شفیق چیئرمین صاحب، شکریہ جناب۔ رانا عامر صاحب سدھار توں لائیو ہوئے آ۔ بھائی سکندر پنجابی لہر دے راہیں، بھائی رانا عامر صاحب سدھار والے لائیو ہوئے آ، بہت شکریہ۔ اج 159 گگومال والے کبڈی کپ۔ چلو جی، چلو، چلو، چلو استاد جی، کسے پاسے لا دو۔ چودھری سہیل جٹ جی، بھائی عثمان مانی جی، ایدھر آؤ، پروہنے آ رہے آ۔ چودھری رفیق گجر MPA، Chaudhry سہیل جٹ جی ایدھر آؤ۔ چودھری انور چنگیالا صاحب بلا رہے آ۔ بھائی عثمان مانی جی، سٹیج تے رابطہ کرو۔ چودھری سہیل جٹ جی۔ جیہڑیاں لین اڈاریاں نال بازاں، اوہ بلبلاں تھک مریندیاں نیں۔ اوہ نہ ہرنیاں دی عمر ہو چکی، پانی شیر دی جوہ جو پیندیاں نیں۔ تے دل مال دئیے لکھ کنجریاں نوں، کدے دلوں محبوب نہ تھیندیاں نیں۔ تے جنساں آپو اپنے جوہر دسن، جدوں اکھلی گت چھڑیندیاں نیں۔ تے وارث شاہ جو لکھیاں توڑ دیاں، کد کسے توں مول مٹیندیاں نیں۔ بھائی سلیم سیمی صاحب، استاد شہادہ رینس صاحب بلا رہے آ۔ 1 منٹ بس، آ 1 منٹ استاد جی نبڑ لین دیو کسے پاسے۔ یار راہ چوں سائیڈ تے ہو جاؤ بھا جی، راہ چوں سائیڈ تے۔ جی جی، نمبر جاپھی دا جی، نمبر جاپھی دا۔ شروع کراؤ جی میچ۔ آ رب دا واسطہ تھوڑے جیہے کوچ گھٹا لو۔ ایتھے کرسیاں تے آ جاؤ، جیہنوں کرسیاں نہیں لبھدیاں، ایتھے کرسی پھڑو ایدھر آ کے۔ کی گراؤنڈ، استاد نوری، ایہہ گراؤنڈ چ ایداں جداں تھریشر لگن لگی، آپاں تل کڈھن لگے آں۔ آ جاؤ بندے سارے باہر آؤ یار، بندے باہر آؤ۔ دوناں ٹیماں دا اک اک کوچ، حاجی زاہد تبسم برانڈ آف 46، میاں قاسم اسلم، میاں فہیم افضل برانڈ آف 246 والے ہر جپھے تے انعام دے رہے آ۔ اور جناب عثمان مینجر صاحب UBL bank manager. بھائی عثمان صاحب، UBL bank manager, stage تے رابطہ کرو۔ کبڈی پائے گا، کبڈی پائے گا ٹانا جٹ۔ چل او جٹا، 303 والا جٹ۔ آئے ہائے ڈلٹو، چیچہ وتنیاں والا، چیچہ وتنیاں والا ڈلٹو، ڈلٹو، ڈلٹو تے دانا جٹ۔ پوائنٹ دانے جٹ دا، پوائنٹ ہویا حافظ فریاد طارق کبڈی کلب دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا سردار عثمان ڈوگر۔ چل او ڈوگرا، چل او ڈوگرا۔ ڈوگرا پا ہاں ذرا کبڈی، چاراں جاپھیاں چوں کیہڑا منڈا جیہڑا حافظ فریاد عطاری واسطے نمبر جوڑوگا؟ کبڈی تے آ میاں مصطفیٰ شہریے دا پروموٹ کردی ہوئی ٹیم، 155 چالا، استاد سلیم سیمی۔ آہ دے کوچنگ کرن لیا استاد سلیم سیمی۔ میاں مصطفیٰ شہریا، ساڈے لجپالاں نے پروموٹ کیتی ٹیم، بھائی شاہ جم والے۔ چل وی منڈیا پا کبڈی۔ فیر پے گیا، فیر پے گیا، فیر اوہی گل۔ کبڈی ورگی کھیڈ کوئی نہیں جیہدے وچ تکرار نہ ہووے، جوئے ورگی کھیڈ کوئی نہیں جیہدے وچ ہار نہ ہووے۔ آ گیا کبڈی پاؤن واسطے میری جوڑا۔ چل او جوڑیا، اک ملدے پر دلوں نہیں ملدے پئے، لکھ ملاون سینے۔ وکھرے ہو کے کرن برائیاں جیہڑے ہوندے آ سجن کمینے۔ آ گیا کبڈی پاؤن واسطے میری جوڑا، میری جوڑا، باولی جٹ، باولی جٹ، باولی جٹ، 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 جٹ۔ آ دے جٹ، آ چڑھدی نئیں گڈی چڑھاؤنی پیندی آ۔ آ بلے بلے، ایدھر آ باولی، ایدھر آ۔ آ UK والے، ایدھر آ، ایدھر۔ یار انٹرنیشنل پلیئر آ تے ایہنوں 100-100 روپئیے تے نہ سدو۔ اوہ دیکھو، چودھری عارف جٹ کول ہے 500، ایدھر میاں راشد صاحب ڈیری فارم والے، اوہناں ولوں وی 500-500۔ آ دے، او پرے ہو جا بھائی، تسیں تے لو بھائی، پرے ہو جاؤ۔ او پیچھے دیکھو، پیچھے۔ کسے پاسے لگو، کی بنایا تسیں گراؤنڈ نوں؟ جی ہاں، اودھر ویکھ یارا کبڈی پٹاکے، آ پیندے ویکھ پٹاکے، کوڈی کھیڈ پنجابیاں دی۔ استاد شہادہ جی، ایدھروں وی آؤنا انعام منڈے لئی؟ نہیں آؤنا۔ چلو جی، کبڈی پاؤن واسطے آ گیا ڈوگراں دا منڈا، انصر ڈوگر۔ لو ڈوگر آیا ای، انصر ڈوگر۔ ایس سمیں ودھ آیا وچ میدانے۔ آیا جنوں دا جپھا 7000 دا، پر ڈلٹو چیچہ وتنیاں والا، ڈلٹو تے بھاولی جٹ، ایہہ جوڑی چیچہ وطنیوں آئی آ، ایہہ کسے گل نوں آئی آ، کسے گل نوں آئی آ۔ پر پوائنٹ انصر ڈوگر دا آیا۔ ڈوگرا آ جا، ڈوگر پوائنٹ دا وادھا کر گیا۔ کبڈی دے بارے تے منڈا فیر، گدما سریر آ، لال کچھا، ایس سمیں ودھدا ہویا وچ میدانے۔ استاد الیاس دی ٹیم the raider, جاپھی چار، او ٹرائیاں، پر، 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 پوائنٹ کبڈر دا، پوائنٹ ریڈر دا۔ کبڈی پائے گا دانا جٹ۔ چل وی جٹا، چک دے پھٹا، دانے جٹ دی ریڈ۔ تے ریڈر دے لئی بھا ضروری، جاپھی دے ہتھ پکے۔ او جاپھی وی اوہی منیا جاندا جیہڑا اڈدی ریڈ نوں ٹکے۔ دانا جٹ، آہ دیکھ منڈا نجدا پھردا، آہ دانا جٹ نجدا پھردا۔ پوائنٹ دانے جٹ دا۔ جیو میاں عثمان مامی، جیو سیل جٹ گھوڑے والیا، جیو عارف جٹ، آ جیو گگو مال والیو، آ گگو مال والیو، شہزادیو۔ کبڈی دیکھو ڈوگراں دے منڈے دی، ایہہ آ منڈا عثمان ڈوگر۔ ڈوگرا چڑھدی نئیں گڈی چڑھاؤنی پیندی آ، آ بلے بلے ہوندی نئیں کراؤنی پیندی آ ڈوگرا، بلے بلے ہوندی نئیں کراؤنی پیندی آ۔ میاں مصطفیٰ شہریا صاحب، دیکھو، دیکھو ڈوگر، اگوں ٹکر دے۔ استاد حافظ فرہاد عطاری۔ ہائے ہائے، نمبر ہو گیا عثمان ڈوگر دا، نمبر ہو گیا ڈوگراں دے پت دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا دیوی داس والا۔ لے وی ڈالٹو دیوی داس والا آیا ای، لے وی بھاولی دیوی داس والا آیا ای، افیالی دیوی داس والا آیا ای۔ آہ دیکھ نچدا ہویا مہری دیوی داس والا منڈا رانیاں دا۔ آہ پوائنٹ the وادھا کردا ہویا حافظ فرہاد عطاری دا اپنا چیلا مہری دیوی داس والا پوائنٹ the کر گیا وادھا۔ کبڈی پائے گا رجانے والا مانی، مانی رجانے والا، مانی رجانے والا۔ آہ دے کنی دو ٹرائیاں، رانا ایکم، رانا ایکم تے رجانے والا مانی زور لگدے ہوئے۔ پوائنٹ کبڈر دا۔ استاد نوری دا پتر علی حیدر جتھے وی آ سٹیج تے رابطہ کرے۔ استاد نوری دا پتر علی حیدر جتھے وی آ، چوہدری سہیب جٹ، اوہدے نال رابطہ کرے سٹیج تے۔ کبڈی انصر ڈوگر دی، چل وی ڈوگرا، چل وی ڈوگرا، افیالی بندے مار تے ڈوگر، پوائنٹ ہویا ڈوگر دا۔ کبڈی پائے گا منڈا ایس ویلے فیر۔ چل وی سوہنیا پا دے کبڈی، ایکم تیار آ، عرفان شیخ، چاند، کاکا جٹ صاحب چک والا، چار منے پروانے جاپھیا، عرفان شیخ لگا ای، عرفان شیخ گڈ تے گیا، پر منڈا لالا ماردا ہویا۔ لگدے ہوئے زور جواناں دے، دل پے گئے نیں سانھاں دے۔ کوڈی دے میدان وچ پتے لگدے نیں جاناں دے۔ پوائنٹ کبڈر دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا دانا جٹ۔ ایہہ انکھی پت پنجاب دا، ایہہ دھرتی دا مان، ایہہ شملہ پیو دی پگ دا، ایہہ ماں دے سر دی شان۔ پت جمیا ماں نے سورما، ایہدی سب توں وکھری دکھ، ایہہ آؤندا وچ میدان دے کلا وی جیویں لکھ۔ آ گیا بھاولی، آ گیا دانا، دانا جٹ ہو جاندا ای شاں کر کے، سوہنا اے نا تاں کر کے۔ نمبر ہو گیا حافظ فریاد عطاری دے شیر دا، نمبر ہو گیا دانے جٹ دا۔ کبڈی کیہڑے منڈے نے پاؤنی آ؟ کبڈی پاؤنی آ ڈوگراں دے منڈے نے۔ چل وی عثمان ڈوگر۔ دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڑھ۔ توں پنجابی سورما پتر تیرے ورگا کیہڑ۔ مغلاں ورگوں پنیاں تیریاں چھاتی جیویں چھیڑ۔ جسہ پورا بھر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا، رکھوں تینوں یاد زمانہ۔ سردار، نمبر ہو گیا ڈوگراں دے منڈے دا۔ آ گیا کبڈی پاؤن واسطے رانیاں دا پت۔ پوہ دی رات نوں پانی لایا، آن وساکھ چ کیتی واہڈی۔ ہتھاں دے نال پٹھے کترے، ایہو جہی اے رہتل ساڈی۔ نہر دی پٹڑی تے لا لا شوٹاں پٹ بنائے، تاں آئے آں کوڈی کھیڈن، لوہے دی جد ہو گئی باڈی۔ آ ڈالٹو، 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 ڈالٹو تے ناری جوڑا، ڈالٹو تے ناری جوڑا، ڈالٹو تے ناری جوڑا، ڈالٹو تے ناری جوڑا۔ گگو مال، گگو مال دا میلہ، گگو مال دا میلہ۔ جی بولو، بولو۔ لو ادھرلے پاسے پوائنٹ کبڈر دا اور ساڈے چیف گیسٹ فائنل دے مکھ جناب چوہدری رفیق گجر، انشاءاللہ، انشاءاللہ MPA Chaudhry بلال گجر صاحب سٹیج دی بننے فیر رونق۔ کبڈی مانی دی، چل وی مانی پا کبڈی، رجانے والا مانی، حافظ فریاد عطاری دے چار چیلے۔ دیکھدے آں کیہڑا گبھرو کرے گا ٹرائی، کیہڑا ایس اڑیل ویلکے نوں ڈکے گا۔ پوائنٹ کبڈر دا۔ بھائی عثمان مانی جی، ایدھر آئیو، رابطہ کریو، باہر چیف گیسٹ آ گئے آ، چوہدری رفیق گجر، انشاءاللہ MPA Chaudhry بلال گجر اور جناب اوہناں دے نال نال ایس ویلے انشاءاللہ، انشاءاللہ MPA۔ ایدھر دیکھ، آ انصر ڈوگر پوائنٹ the کردا ہویا وادھا، جنو 18 والے نے ٹرائی کیتی آ، پوائنٹ کبڈر دا ہویا۔ چوہدری رفیق گجر صاحب رفتہ رفتہ سٹیج دی زینت بندے ہوئے۔ چوہدری سہیل جٹ جی رابطہ کریو۔ چوہدری انور چنگیالا صاحب بلا رہے آ۔ کبڈی، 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 کبڈی۔ ایس سمیں فیر گبھرو، جاپھی چار۔ او لگدے ہوئے زور، زور، زور۔ منڈا چڑھائیاں کردا ہویا۔ راجپوتاں دا پت رانا ایکم ایدھر آ۔ جیو راجپوتا، رانا ایکم پوائنٹ the وادھا کردا۔ چوہدری عارف جٹ کونسلر اوہدے ولوں 500۔ ایکم ایدھرلے بنے، ایکم ایدھر۔ آ دے چوہدری عارف جٹ صاحب کھڑے آ۔ چوہدری عارف جٹ جی، منڈے نے تکڑا جپھا لایا۔ آ دے تیرے لاگے ایکم۔ ایدھر وی آؤنا سٹیج تے۔ اور جناب میاں راشد صاحب، بگی ڈیری فارم والے، اودھر وی جانا اتے UK والے متراں ولوں۔ آئے ساڈے پنڈ دا مان آ منڈا ایہہ، رانا ایکم بلے بلے کراؤندا ہویا۔ استاد علی رندھاوے دا ببر شیر۔ ایدھروں کہندے ہاف سماپت ہو گیا، پوائنٹاں دی جانکاری دیو جی۔ 20 کیہدے آ؟ لو 20 پوائنٹ آ 155 چاہلاں دے اور 22 پوائنٹ آ حافظ فریاد تاڑی کبڈی کلب۔ تاڑی مارو اک واری، تاڑی، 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 تاڑی۔ 20-22، صرف 2 پوائنٹاں دا فرق آ۔ میچ برابر سی، پر جیہڑا ایکم نے جپھا لایا، اوس جپھے دے پوائنٹ ودھ چکے آ، 2 پوائنٹ ودھ گئے آ۔ اور چودھری رفیق کھچہ، انشاءاللہ، انشاءاللہ، MPA، رفتہ رفتہ سٹیج دی زینت بندے ہوئے، ساڈے شہر گوجرے دی شان، ساڈے شہر گوجرے دا مان، عوام دے دلاں دی دھڑکن، انشاءاللہ MPA Chaudhry رفیق کھچہ، رفتہ رفتہ سٹیج دی زینت بندے ہوئے، فائنل دے چیف گیسٹ، فائنل دے مکھ، فائنل دے پردھان، نال اوہناں دے بھائی چودھری بلال کھچہ۔ واہ جی واہ۔ ایس سمیں ساڈے مکھ پردھان سٹیج دی زینت بنن جا رہے آ۔ ہاف سماپت ہویا، 20-22 پوائنٹ ہوئے آ اور ساڈے آفیشل حضرات بھائی نور پاکستان آرمی، استاد بگا اور اوہناں دے نال استاد اشتیاق تلونڈی والا اور زندہ باد ساڈے اج دے آفیشل آ اور کیمرہ مین بھائی سکندر، پنجابی لہر کبڈی، کبڈی دا عشق، پاک کبڈی ہیئر سپورٹس نواں لاہور۔ مہر عثمان اشرف جی، مبارکباد اے۔ اللہ پاک نے پتر دتا ساڈے ویر نوں، مہر عثمان اشرف آ، سپورٹس نواں لاہور والا متر۔ تینوں وی؟ اک نوں پتر دتا، دوجا کہندا جی میرا وی اعلان کر دیو، میری منگنی ہوئی آ۔ اور چیف گیسٹ، سوری سر، JK kabaddi. ڈبہ ایدھر نوں موڑ دے فیر۔ اور JK kabaddi والے متر، واہ جی واہ۔ ایتھے رکھنا بس۔ جس بندے نوں آواز زیادہ لگدی آ، اوہ بھائی پرے جا سکدا۔ کسے ڈاکٹر حکیم نے نہیں تہانوں دسیا وی ڈبے دے اگے ہی کھڑنا۔ ڈبہ کوئی بندہ نہ گھماوے، اپنی جگہ تسیں تبدیل کر سکدے او۔ زندہ باد۔ آہا، 20-22 دی ٹکر چلدی ہوئی، 20 پوائنٹ 155 چاہلاں، 22 پوائنٹ آ حافظ فریاد تاڑی کبڈی کلب، 371 گوجرا، زندہ باد۔ اور ساڈے شہر گوجرے دی سیاسی سماجی شخصیت، ببر شیر آف 98 کلی، چودھری رفیق کھچہ، انشاءاللہ، انشاءاللہ، MPA، stage دی بندے ہوئے زینت، چودھری حاکم علی کمبوہ، چودھری خالق کمبوہ، چودھری عمران کمبوہ، چودھری کاشف کمبوہ، آج UK والے متر بیٹھے ہوئے آ، حاجی زاہد تبسم، زندہ باد، چودھری ارشد صاحب گھوڑے والے، چودھری سہیل جٹ دے تایا جان، چودھری انور چنگیاڑا اور زندہ باد چودھری پاشا جٹ کھٹاں والا جٹ اور رانا مٹھو صاحب اور ذوالفقار پنو صاحب، چودھری عثمان روشانی 44 والے، چودھری ثاقب جٹ، رانا شہزاد منجھ، چودھری بگا صاحب، چودھری قدیر جٹ، چودھری عبداللہ پنو، چودھری سرور باؤ، 159 گگووال والا اور زندہ باد۔ لیندے ہوئے سواد کھیڈ کبڈی دا، چودھری سرور باؤ صاحب، استاد شادا رینچ آ، بہت شکریہ حنیف ایام، استاد نوری ہوناں نے میلہ کرایا، چودھری عارف جٹ نے رونقاں لوائیاں، چودھری سہیل جٹ، چودھری صہیب جٹ، میاں راشد آ، بگی ڈیری فارم والا متر ساڈا، اج لمے چوڑے خرچے کیتے آ، آ دھرتی 159 گگومال دی، اور زندہ باد میاں طاہر رفیق صاحب آ UK والے، ایہناں متراں ولوں وڈے تعاون سانجھے ہوئے ایس کھیڈ میلے دے نال۔ حاجی شفیق چیئرمین دی سنگت آ، میاں ماجد صاحب زندہ باد اور زندہ باد، زندہ باد عبدالحمید ملک لاہوریا اور زندہ باد اشفاق وپاری جی، بہت شکریہ۔ حاجی زاہد تبسم، ایدھر فیر پٹاکے، فیر پٹاکے، پوائنٹ کاکے جٹ دا۔ جیو جٹا، جیو جٹا، جیو جٹا، چک تاں ای پھٹا، پوائنٹ جٹ دا۔ ایدھر آ سٹیج تے، چودھری عارف جٹ ولوں 500 جائے گا تیرے واسطے۔ اور رفتہ رفتہ چودھری رفیق گجر صاحب، انشاءاللہ MPA۔ بہت شکریہ جناب چودھری تنویر کونسلر صاحب اور جناب چودھری عثمان صاحب UBL bank manager, ساڈے اج دے مکھ، اج دے پردھان جناب چودھری عثمان صاحب UBL bank والے اور جناب چودھری تنویر صاحب۔ یار او بھائی، تینوں کیہڑی شے نہیں ٹکن دیندی یار؟ ایدھر، ایدھر۔ بھنگڑے، بھاولی جٹ، کردا ہویا ریڈراں دے وٹ، نہیں کسے نالوں گھٹ۔ ایدھر آ جٹا، چودھری عارف جٹ، 500 روپیہ جائے گا تیرے واسطے۔ چودھری عارف جٹ کونسلر اور جناب میاں راشد ڈیری فارم والا۔ اور جناب چودھری رفیق گجر، انشاءاللہ، انشاءاللہ، ایم پی اے چودھری مصطفیٰ صاحب ہوراں ولوں 1000 روپیہ بھاولی جٹ واسطے۔ چودھری مصطفیٰ صاحب، ایدھر چودھری رفیق گجر آ گیا۔ اور ساڈے شہر گوجرے دی اک مہان ہستی، ساڈے شہر گوجرے دا مان، اور ساڈے شہر گوجرے دی آن، چودھری عبدالرزاق گجر، چودھری رفیق گجر، انشاءاللہ ایم پی اے چودھری بلال گجر۔ بھرپور استقبال کیتا جا رہیا، بھرپور استقبال کیتا جا رہیا ساڈے ایہناں لجپالاں دا۔ زندہ باد ڈاکٹر عثمان صاحب، بہت شکریہ۔ ٹیماں لائن اپ جی۔ ایس سمیں جناب چودھری رفیق گجر صاحب، انشاءاللہ، انشاءاللہ ایم پی اے، اسٹیج دی بندے ہوئے زینت، اسٹیج دی بندے ہوئے رونق۔ بہت شکریہ چودھری رفیق گجر صاحب، چودھری عبدالرزاق گجر صاحب، صدر آئل ڈپو فیصل آباد، چودھری بلال گجر، 98 جیندے کلی، اے شہر گوجرہ زندہ باد۔ آہا، آہا، او بھنگڑے پے گئے، بھنگڑے۔ اج گگومال دی دھرتی بلے بلے ہو گئی آ۔ بہت شکریہ چودھری رفیق گجر صاحب، چودھری بلال گجر صاحب، آ ساڈے 98 جیندے۔ 2 لکھ روپیہ فرسٹ، 1 لکھ روپیہ سیکنڈ، 50-50 ہزار روپیہ ہاریاں ہوئیاں ٹیماں نوں۔ انشاءاللہ، انشاءاللہ 245 تلونڈی عتیق ویرے کبڈی کلب، اوہناں ولوں انشاءاللہ، انشاءاللہ۔ اودھرلے پاسے فیر اودھر، او چاند ویر گیا، چاند ایدھر آ۔ چودھری عارف جٹ ولوں تیرے واسطے ہوئے گا انعام۔ اور جناب میاں راشد صاحب ہوراں ولوں وی ایس سمیں انعام دتے جا رہے آ۔ ساڈے سٹیج دی زینت بن گئے آ چودھری رفیق گجر، چودھری عبدالرزاق گجر، انشاءاللہ ایم پی اے چودھری بلال گجر، آئل ڈپو والے، او آیا اے چودھری شہباز صاحب منڈی والا۔ ادھر دیکھ ذرا، رانا مہری، رانا مہری، او بھنگڑے پا رہیا۔ پوائنٹ کبڈر دا، پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا۔ یار پنڈ والے جیہڑے آ تھلے آ جاؤ سٹیج تے۔ بھائی جان، برائے مہربانی اخلاقی طور تے اٹھ کھلو۔ جیہڑے نوجوان منڈے بیٹھے آ، اخلاقی طور تے سٹیج توں تھلے ہو جاؤ، مہماناں نوں بہن دیو۔ اخلاقی طور تے پنڈ والے ہو جاؤ تھلے۔ کبڈی پاؤن واسطے آ گیا مانی رجیانے والا۔ چل وی رجیانے والیا، اوہ لگا شیخ عرفان۔ نمبر ہو گیا جی مانی دا، نمبر ہو گیا میاں مصطفیٰ شہریا، 155 چالاں دی دھرتی دا۔ کیا یار، منڈے اٹھ کھلوو بھائی جان، اخلاقی طور تے سیانے جیہڑے منڈے نوجوان بیٹھے، اٹھ کھلوو۔ کبڈی پاؤن واسطے آ گیا سردار انصر ڈوگر۔ چل ڈوگرا۔ انصر ڈوگر، او کر گیا ای قابو فیر اک واری ڈالٹو جٹ۔ ڈالٹو لگا کہ نہ لگا؟ سائیڈ تے ہووو یار۔ ہائے ہائے۔ پوائنٹ کہندے انصر ڈوگر دا جی، پوائنٹ انصر ڈوگر دا۔ اوہ منڈے نے کہندے چک کے باہر کرن والی گل کیتی آ۔ جیہڑے فیصل آبادوں ساڈے چیف گیسٹ آئے آ، چودھری رفیق گجر صاحب، اوہناں دے چیف گیسٹ، سٹیج تے آ جاؤ۔ جیہڑے فیصل آبادوں چیف گیسٹ آئے آ۔ انٹرنیشنل ہاکی پلیئر لالا اختر۔ یار جیہڑے پنڈ دے منڈے آ، اٹھ کھلوو، پنڈ دے منڈے اٹھ کھلوو بھائی، کرسیاں چھڈ دیو۔ پنڈ والے اٹھ کھڑو جی، مہربانی۔ جنے وی ساڈے آہ چھوٹے منڈے بیٹھے آ نا، کوئی نہیں، 2 منٹ کھڑے ہو جاؤ۔ ساڈے چیف گیسٹ فیصل آبادوں آئے آ، اوہناں نوں جگہ دیوو، مہربانی۔ آہ چھوٹے منڈے اٹھ کھڑو جی، چھوٹے منڈے۔ میاں ماجد جی، اٹھاؤ ایہناں نوں، اٹھاؤ ایہناں نوں، مہربانی۔ آہ چھوٹے منڈے اٹھ کھڑو۔ چودھری رفیق گجر صاحب، انشاءاللہ ایم پی اے آ گئے آ۔ ایدھر منڈا فیر ودھدا ہویا، رانا ایکم۔ چودھری رفیق گجر صاحب ایہدے پروموٹر آ۔ چودھری رفیق گجر جی، 98 کلی والا رانا لگ گیا۔ رانا زبیر، رانا زبیر ایکم، ایہدے پروموٹر وی آ چودھری رفیق گجر صاحب۔ ایس سمیں سد لیندے ہوئے اپنے اس ببر شیر دی کھیڈ دا۔ زور، زور، زور! سرا، ایدھر آ، ایدھر آ رانا، ایدھر آ سٹیج تے۔ آؤ، آؤ، تیرے پروموٹر آئے آ، چودھری رفیق گجر، انشاءاللہ MPA، Chaudhry عبدالرزاق گجر، چودھری بلال گجر۔ ایدھر آ رانا ایکم، ایدھر آ۔ ببر شیرا، منڈے نے سرا ای لا تا۔ چودھری رفیق گجر صاحب، ایہہ پروموٹر آ ساڈے اس رانے ببر شیر دے۔ ایدھر رانا مہری، رانا مہری۔ پوائنٹ رانے دا۔ زندہ باد چودھری صاحبہ، شہباز صاحبہ منڈی والا ساڈا متر اپڑیا۔ چودھری شہباز صاحبہ آ منڈی والا ساڈا متر۔ بہت شکریہ چودھری شہباز صاحبہ منڈی والا، 2000 روپیہ کمنٹری باکس دے وچ دوناں اناؤنسراں واسطے انعام اپڑیا۔ 1 منٹ میچ روکو جی، آہ بندے چودھری عارف جٹ جی باہر کڈھو سارے۔ شفیق چیئرمین جی، آہ بندے سارے باہر کڈھو، آہ لائن توں بندے سارے باہر کڈھو۔ جداں دا میچ ہون ڈیا نا، کروڑاں دا میچ ضائع کرن ڈئے آ۔ جگہ بناؤ۔ او یار، آہ وادھو بندے اٹھ کھڑو سٹیج توں، فیر کمیٹی آپ آ کے اٹھائے گی، فیر وی تہانوں اٹھنا پینا۔ مہربانی۔ وادھو بندے اٹھ کھڑو یار، وادھو بندے اٹھ کھڑو۔ آہ بن بلائے جیہڑے مہمان آ، مہربانی کرسیاں خالی کر دیو۔ ساڈے فیصل آباد توں وی چیف گیسٹ آئے آ اور ساڈے شہر گوجرے دی اک مہان ہستی، سیاسی اور سماجی شخصیت چودھری رفیق گجر، انشاءاللہ، انشاءاللہ MPA، ساڈی جند، ساڈی جان اور ساڈا مان، ساڈے شہر گوجرے دی شان چودھری رفیق گجر صاحب، انشاءاللہ MPA، Chaudhry عبدالرزاق گجر، صدر آئل ڈپو فیصل آباد، اور اوہناں دے نال آئے ہوئے ساڈے فیصل آباد توں چیف گیسٹ، بہت شکریہ چودھری صاحبہ منڈی والا مونگی بنگلہ اور جناب زاہد تبسم صاحب۔ ایس سمیں کہندے میچ وی اڑفس والا چلدا ہویا۔ بہت شکریہ جناب، ساڈے عزت لجاں والے پردھان، ساڈی اج دی اس پریا دے پردھان، فائنل دے مہمان خصوصی جناب چودھری محمد رفیق گجر، انشاءاللہ، انشاءاللہ MPA PP 120۔ لو جی، میچ نال جڑدے آں۔ آ گیا سردار انصر ڈوگر، انصر ڈوگر۔ آ گیا کبڈی تے انصر ڈوگر۔ صاحبہ جی دیکھو یار، انصر ڈوگر کی کری جاندا، ہاسیاں کھیڈیاں کردا ہویا۔ حاجی زاہد تبسم، برانڈ آف 246، چودھری رفیق گجر صاحب، ساڈے شہر گوجرے دی شان، ساڈی جند، ساڈی جان، دھن ماں جیندے کلی۔ غریباں لئی بوہڑ دی چھاں، اکو ای ناں، رفیق گجر۔ چودھری رفیق گجر جی، بہت شکریہ، تسیں اپڑ کے ساڈا مان رکھیا۔ ہاں جی، ایدھرلے پاسے منڈا، آئے ہائے ہائے، رجانے والا مانی، رفیق گجر جی، رانا ایکم، اپنے پنڈ والا۔ ایدھر آ، ایدھر آ راجپوتا، آ 98 کلی دا مان آ، چودھری رفیق گجر، ایہہ پروموٹر آ اس ببر شیر دے۔ پچھلے دناں دے وچ اس ببر شیر نوں موٹر سائیکل وی دتا آ۔ شیرے ببر، رانا ایکم، چودھری رفیق گجر، چودھری بلال گجر، چودھری عبدالرزاق گجر، آئل ڈپو، صدر فیصل آباد، چودھری انور چنگیالے دے یار اپڑے آ۔ ایدھر آ رانا ایکم، ایدھر تھلے دی۔ ایدھر آ، چودھری بلال گجر ولوں جائے گا 1000 روپیہ اپنے اس ببر شیر واسطے۔ کبڈی پائے گا فیر، اوہ افضالی بندے مارن لگا ای، رانا مہری، دیوی داس والا، تے افضالی بندے مار، بندے مار تے رانا۔ پوائنٹ دیوی داس والے رانے دا۔ ایدھر آ راجپوتا۔ عرفان شیخ دے جپھے تے رانا مٹھو صاحب کالے کی والے، اوہناں ولوں 1000 روپیہ دتا جائے گا۔ کبڈی، کبڈی، کبڈی عثمان ڈوگر دی۔ چودھری صاحبہ صاحب منڈی والے، اوہناں ولوں 2000 روپیہ کمنٹری باکس دے وچ انعام اپڑیا۔ بہت شکریہ چودھری صاحبہ صاحب۔ حاجی زاہد تبسم، برانڈ آف 246۔ ایدھر، ایدھر، ایدھر فیر بھنگڑے۔ پوائنٹ ڈوگر دا۔ شکریہ جناب ڈاکٹر عثمان فریاد۔ بھرا الیکٹریشن، سامنے لائٹ بند ہو گئی آ، ذرا دیکھیں۔ بھرا الیکٹریشن جتھے وی آ۔ چودھری بلال گجر جی، انعام دیو ایدھر۔ چودھری بلال گجر صاحب، ایدھر ایس سمیں منڈا بلے بلے کراندا ہویا، ہر کبڈی تے ہر وارے تے انعام وڑھدے پئے آ۔ پوائنٹ انصر ڈوگر دا، پوائنٹ کبڈی دا ہویا، کبڈی فیر۔ چل وی سوہنیا، پا دے کبڈی، کبڈی، کبڈی لبھدا ہویا فیر منڈا ایس سمیں ودھدا ہویا فیر وچ میدانے۔ شکریہ چوہدری رفیق گجر صاحب، انشاءاللہ، انشاءاللہ MPA، ساڈے شہر گوجرے دی سیاسی سماجی شخصیت اج ساڈے درمیان پجے آ، ساڈے سٹیج دی زینت بنے آ۔ 159 کھابے گگو مال، ہمیشہ ہی اپنی عوام دے نال پیار کرن والے جی۔ ایدھر فیر کبڈی تیک موٹے دی، دوئے پاسے جاپھی دیاں ٹرائیاں اور رشین ٹینک، آرمی والا ٹینک۔ استاد یاسر سੱਤ والا، اوہدا اشارہ، پوائنٹ رشین ٹینک دا۔ ساڈی عزتاں لجالے جناب قابل عزت قابل احترام چوہدری رفیق گجر، چوہدری رفیق گجر، انشاءاللہ، انشاءاللہ MPA PP 120، اوہناں دے نال چوہدری بلال گجر، اوہناں دے نال جنی وی سنگت آئی اے، ساریاں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں 159 گگو مال، پورا پنڈ تہاڈی آمد تے بڑا راضی اے جی۔ بہت شکریہ، تسیں اپڑ کے ساڈا مان رکھیا، ساڈی اس دھرتی نوں تسیں آن بخشی آ، شان بخشی آ۔ غریباں واسطے بوہڑ دی چھاں، چوہدری رفیق گجر، ون مین، اکو ہی ناں، گوجرے دا پردھان پت۔ بہت شکریہ چوہدری رفیق گجر۔ آؤ دے۔ ہاں جی، چوہدری رفیق گجر صاحب اور نال اوہناں دے ویر، اوہناں دے ویر چوہدری عبدالرزاق گجر، جناب چوہدری بلال گجر، چوہدری انور چنگیاڑا صاحب، ایہہ یاراں دے یار آ، پیار بھرے سدے تے تشریف لے کے آئے آ۔ چوہدری عارف جٹ صاحب اوہناں دے سدے تے آئے آ۔ جناب چوہدری رفیق گجر صاحب ہمیشہ ہی کھیڈ کبڈی دے نال وڈے پیار، جد وی کسے نے آواز ماری آ، عین بلے بلے کرائی آ، وڈے داون سانجھے کیتے آ۔ اج آل اوپن کبڈی کپ 159 گگو مال دی دھرتی چلدا ہویا ایہدا دوسرا میچ، دوسرا میچ کبڈی، پوائنٹ کبڈر دا۔ چوہدری محمد علی صاحب چٹا، ساڈے شہر گوجرے توں، بہت شکریہ جناب۔ چٹا بردر دا اک نام آ، جناب چوہدری محمد علی چٹا صاحب، بہت شکریہ، اپنی شرکت نوں یقینی بنایا، ساڈے کھیڈ میدان نوں لایا چار چند۔ رانا مہری دیوی داس والا فیر آ گیا۔ دیوی داس والیا، پا دے کبڈی، کبڈی، کبڈی دیوی داس والے دی۔ مورے ڈنٹو، افیالی بندے مار، جنو دے جپھے دا 7000 لگیا ہویا۔ بندے مار دیاں ٹرائیاں، بندے مار دیاں ٹرائیاں۔ 75 والا، 75 والا بندے مار۔ پوائنٹ رانے مہری دا۔ تاڑی مارو یار رانے دی تاڑی۔ بہت شکریہ جناب ڈاکٹر عثمان فریاد صاحب آف مونگی بنگلہ، لیندے سواد فیر کبڈی دا۔ چوہدری صاحبہ منڈی والا۔ میچ مک گیا جی۔ رانا مہری، ایدھر آ۔ کی بنیا؟ جناب چوہدری رفیق گجر صاحب، تہاڈے آؤن نال حوصلے ہوئے وڈے، ہر چہرہ ہویا گلاب ورگا۔ تہانوں ایویں نہیں اللہ نے عزت بخشی۔ چلو جی، چلو ڈھول وجاؤ ہن۔ میں صدقے جاواں۔ کمبو بردر جی، جیہڑے لائیو جڑے اج دے ساڈے چیف گیسٹ آ۔ ٹیماں لائن اپ ہووے جی، ٹیماں لائن اپ۔ کمبو بردر ہینڈشیپ کرنگے چوہدری اشفاق صاحب، بہت شکریہ۔ کمبو بردر، کمبو بردر ہینڈشیپ کرنگے، ٹیماں لائن اپ ہو جاؤ۔ کمبو بردر، اک منٹ جی۔ یوکے والے، یوکے والے کمبو۔ ہاں جی مانی بھائی۔ چوہدری حاکم علی کمبو، یوکے والے ساڈے بردر، اوہناں ولوں 5-5 ہزار روپیہ کمنٹری باکس دے وچ انعام۔ بہت زیادہ شکریہ چوہدری حاکم علی کمبو، چوہدری خالق کمبو، چوہدری کاشف کمبو، ایہہ ساڈے کمبو یوکے والے، اوہناں ولوں 5-5 ہزار روپیہ اپڑیا ساڈے کمنٹری باکس دے وچ۔ ایدھروں منڈا فیر ڈوگراں دا، او چیچہ وطنی والا ڈوگر، چیچہ وطنی منڈا آیا، چڑھ چڑھ ریڈاں پاؤندا، مار مار ہلے، آ پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے منصور جٹ۔ تے منصور جٹ تے ڈوگر، پوائنٹ ڈوگر دا۔ بھائی کوئی بندہ تیل بام گریس استعمال نہ کرے، مہربانی۔ بھائی پانی۔ شکریہ جناب چوہدری عثمان شانی گجر، رئیس اعظم خانمہ کلی، چوہدری احمد گجر اور ٹرانسپورٹر ساڈا متر اپڑیا، چوہدری احمد گجر چیئرمین۔ پر ایدھروں کبڈی اور ایشین ٹینک پھس گیا۔ Russian tank. آ جا بھاجی۔ او یار، میچ وی کر لئیے تھوڑا جیہا، کتے بہت گال پھرن ڈئی ہونی آ کمنٹاں چ۔ اودھر جا کے کتے دیکھو کبڈی دے عشق تے پنجابی لہر تے۔ اسیں پچھوں سکھ۔ بھاولی اتے آ یار سٹیج تے، بھاولی اتے آ۔ بھائی عارف جٹ جی، آہ 500 روپیہ تے کڈھو نا پہلوں بھاولی دا۔ 500 توں آ گیا بھاولی۔ ایہہ جپھا کر کے 500-500 توں تھلے نہ پھڑیو۔ اوہ میاں مصطفیٰ صاحب دا پھڑ 1000 روپیہ۔ اتے آ یار، انٹرنیشنل پلیئر آ، ایہناں دی شان مطابق ایہناں دی حوصلہ افزائی ہونی چاہیدی آ۔ آ زندہ باد، چودھری مصطفیٰ صاحب ولوں 1000، یو کے والے متراں ولوں وی انعام، چودھری اشفاق صاحب بہت شکریہ۔ ایدھروں کبڈی، کبڈی کہندے ڈوگر دی، پر چکے جام ہوندے ہوئے، قینچی وجدی ہوئی۔ آہ پوائنٹ ایس ویلے دیکھدے آں بئی، پوائنٹ، پوائنٹ، پوائنٹ۔ آہ زور، زور، ہلے تک ایہنوں جپھا نہیں لگیا، پوائنٹ۔ استاد بگے دا اشارہ دیکھنا پئے گا۔ پوائنٹ، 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 پوائنٹ جاپھی دا۔ جاپھیا آ جا۔ چودھری بلال گجر، چودھری رفیق گجر، انشاءاللہ ایس ڈی اے، چودھری عبدالرزاق گجر، ایل ڈی پی فیصل آباد۔ اگے نہ رکھیو، مہماناں نوں اگے کی نظر آؤن ڈیا؟ جاپھی آ جا۔ اگے کیہڑا میں ہی نظر آؤن ڈیا؟ ہاں جی۔ جاپھی آ جا۔ چودھری عارف جاپھی دیو نا۔ ایہناں نوں تھلے پئیاں رہن دین دے یار، کتھے رکھن ڈئے مہماناں دے اگے؟ چودھری عارف جٹ ولوں ہر کبڈی دے 500-500 وردا پیا۔ کمنٹری باکس دے وچ وی وڈے انعام آ۔ چودھری عارف جٹ کونسلر۔ بھائی رولے مکا دیو، رولے مکا دیو، میچ چالو رہن دیو۔ چودھری امتیاز صاحب جرمنی توں لائیو ہوئے آ۔ چودھری عارف جٹ صاحب اوہناں دے بھنیویں، چودھری امتیاز جٹ آف جرمنی۔ آہا، چودھری امتیاز جٹ جرمنی توں لائیو ہویا۔ چودھری عارف جٹ صاحب اوہناں دے بھنیویں۔ جنی دیر رولا پیندا، سارے بچے مل کے بولو، او آ۔ سمجھ کچھ نہیں آ رہی، سواد بہت آ رہیا۔ بہت شکریہ جناب، اج دے چیف گیسٹ چودھری انور چنگیاڑے دے یار چودھری پاشا جٹ۔ بہت شکریہ میرے ویر جناب رانا جنید کبڈی کمنٹیٹر، ساڈے کمبوہ برادران چودھری خالق کمبوہ، چودھری حاکم کمبوہ، چودھری کاشف کمبوہ، چودھری قربان کمبوہ، چودھری طارق کمبوہ، ایہہ ساڈے لجپالاں نوں 5-5 ہزار روپیہ کمنٹری باکس دے وچ۔ ہائے ہائے، اوہناں لئی تے حیثیت ہی کوئی نہیں بھائی، ایویں 15-15 ڈالر بندے اوہناں دے۔ بہت شکریہ یو کے والیو۔ جناب کمبوہ برادران ولوں 10,000 روپیے دا اعلان ہویا جی ساڈی کمنٹری باکس دے وچ۔ بہت شکریہ میرے لجپال پردھان، کمبوہ برادری دیاں وڈیاں پگاں، چودھری حاکم کمبوہ، چودھری خالق کمبوہ، چودھری کاشف کمبوہ، چودھری قربان کمبوہ، چودھری طارق کمبوہ، 5-5 ہزار روپیے دی اناؤنسمنٹ جی۔ بہت شکریہ رانا جنید جی، ایہناں کمبوہ برادراں دا جنہاں نے ساڈے واسطے اعلان کرایا کہ تہاڈے واسطے 10,000 روپیہ کمنٹری باکس دے وچ اپڑے گا انشاءاللہ۔ بچہ بھائی، اسیں تاں نہیں لبھ کے دینا، میرا مہمان لگن ڈیا۔ بہت شکریہ۔ جی یاسر استاد۔ بھا جی برائے مہربانی بھائی عثمان مانی، دو کوچاں نوں لے کے گل کر لو۔ اینے کوچ اکٹھے ہو کے گل کرنی تے گل نہیں نبڑنی۔ دوواں کوچاں نوں لے کے سائیڈ تے ہو جاؤ، گل کر لو۔ دو کوچاں ایدھر آ جاؤ، باقی گوجرے والے اڈے چ جاؤ۔ آ بھائی کہندا میرا منڈا نہیں لبھن ڈیا۔ پاکستان چ ہر بندے دا منڈا نہیں لبھن ڈیا۔ شان فاروق جتھے وی آ سٹیج تے رابطہ کرے۔ اوہ مائی دا منڈا کی گواچیا، سارے پاکستان دا ہی منڈا گواچ گیا۔ چلو جی، بہت شکریہ۔ اج دے چیف گیسٹ جناب چوہدری ذوالفقار پنوں، اوہناں ولوں وی 2000 روپیہ کمنٹری باکس دے وچ انعام اپڑیا۔ رانا مٹھو منجھ 160 کالے کی، شکریہ۔ چوہدری انور چنگیالا صاحب، اوہناں ولوں وی 2000 روپیہ، شکریہ۔ چوہدری پاشا جٹ، اوہناں ولوں وی 1000 روپیہ کمنٹری باکس دے وچ انعام، شکریہ۔ چوہدری ثاقب جٹ، بہت شکریہ جناب۔ پیر سید اشفاق شاہ صاحب 284 والے، چوہدری انور چنگیالا، آ زندہ باد۔ چوہدری سابا منڈی والا، آ سابا منڈی والا بیٹھا ہویا۔ بھا جی، برائے مہربانی آ، جیہڑے بندے آ نا، باہر آ جاؤ۔ جیہڑے بندے آ نا، اوہ باہر آ جاؤ، کوچاں توں علاوہ باقی باہر آ جاؤ۔ مہربانی کرو ذرا۔ پاکستان چ اک منڈا نہیں لبھن ڈیا، اک موقع نہیں لبھن ڈیا۔ ایتھوں لے جاؤ جنے چاہیدے آ۔ آہ گراؤنڈ چ بہت آ۔ مائی نوں فون کرو تے کہہ جنے چاہیدے ایتھوں لے جا کے۔ بہت شکریہ جناب چوہدری خالق کمبوہ، چوہدری حاکم علی کمبوہ، ایہہ یو کے والے متر چوہدری عمران کمبوہ، چوہدری قربان کمبوہ، اوہناں ولوں 10,000 روپیہ دوناں اناؤنسراں واسطے، بہت شکریہ۔ بلے بلے، زندہ باد۔ آ جناب کمبوہ بردر میانی دی دھرتی تے وی تگڑا کپ کراؤندے آ ساڈے کمبوہ بردر، بہت شکریہ۔ اور ساڈے علاقے دا مان، ساڈی جند، ساڈی جان، جناب چوہدری رفیق گجر صاحب، انشاءاللہ، انشاءاللہ ایم پی اے اسٹیج دی بن گئے آ رونق۔ جناب چوہدری بلال گجر، چوہدری عبدالرزاق گجر، انشاءاللہ ایم پی اے۔ ایہنوں یار منڈے نوں اتے سد، ایہنوں اتے سد بندے نوں۔ ہیلو، ہیلو، ارے آ ایدھر، ایدھر آ، ایدھر، ایدھر آ۔ بھا جی، ایدھر وی کرو ذرا۔ ایہنوں وی دیو۔ سائیں لوک آ، ایہہ بہت وڈا کم آ۔ چوہدری صاحبہ منڈی والا، اودھر چل، تھوڑا پرے چل، دیکھ تاں سہی اوہناں نوں وی توں واقعی سائیں۔ او بھائی بلال، بھائی بلال، ایدھر آؤ، دیکھو سائیں لوک۔ آ لے۔ چل بئی، چل بئی۔ تیرے کول موبائل تے نہیں ہیگا؟ ارے آ فیر، ارے آ، ایدھر آ۔ فیر توں کاہدا سائیں؟ اوہ اتے چڑھ کے اودھر وی آستے ایتھے۔ توں تے کے پاسے لگ۔ پرلی سائیڈ تے، پرلی سائیڈ تے، تھلے ہی رہ۔ مڑ کے گائے سوپ دی کاپی لئے گا اک۔ اوہ ساڈے یو کے والے کمبوہ برادران وی آ جی، ایہہ سائیں لوک آیا، بابر صاحب دسیو ذرا اوہناں نوں۔ چلو جی، میچ ہون لگا سٹارٹ۔ لو، میچ شروع ہون جا رہیا، اینڈ تے چل رہیا میچ۔ اڑ پھس چلدی ہوئی کہ کنڈیاں دے سنگ پھس گئے، کوئی نکرو پڑیویں کھانی۔ آہ کنڈیاں دے سنگ پھسے ہوئے آ۔ بہت شکریہ چوہدری رفیق گجر صاحب، انشاءاللہ ایم پی اے، اوہناں ولوں 2-2000 روپیہ کمنٹری باکس دے وچ انعام اپڑیا۔ جناب چوہدری رفیق گجر، چوہدری بلال گجر، چوہدری انور چنگیاڑا، ایہہ پوری سپورٹ آ۔ جناب چوہدری انور چنگیاڑا صاحب 518 والے دے یار اپڑے آ۔ جناب چوہدری محسن اشفاق صاحب، بہت شکریہ۔ چوہدری عبدالرزاق گجر، صدر ایل ڈی پی فیصل آباد، زندہ باد، اپنیاں پیار پریتاں کیتیاں سانجھیاں۔ اور کمبوہ بردر چوہدری خالق کمبوہ، حاکم کمبوہ، زندہ باد۔ میاں قاسم اسلم، برانڈ آف 246، چوہدری صاحب دے یار، جناب حاجی زاہد تبسم، میاں فہیم افضل، چوہدری ابوبکر منڈی والا، ڈاکٹر عثمان فریاد آف مونگی بنگلہ، اج ساڈے پردھان بنے آ، اج ساڈے چیف گیسٹ بنے آ۔ 159 کندومال والا کبڈی کپ، دوسرا سیمی فائنل چلدا ہویا، بھنگڑے پیندے ہوئے، پٹاکے پیندے ہوئے۔ چوہدری سہیل جٹ جی، سمجھ کوئی نہیں آ رہی، سواد بہت آ رہیا۔ میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ۔ چوہدری عارف جٹ جی، میچ شروع کراؤ۔ دھما کیہڑا جی؟ بہت شکریہ چوہدری احمد گجر، ٹرانسپورٹر چیئرمین۔ خان صاحب، تسیں وکھریاں چھلیاں بھننیاں لئیاں۔ خان صاحب، خان صاحب، بس کرو، اتے آ جاؤ نا، اوداں ہی اتے آؤ نا، اتے آؤ، اوداں ہی اتے آؤ۔ ہوا دیندے کتے پوڑی توں ڈگ کے مڑ کے 6 مہینے منجے تے پیشاب کرنا۔ فیر مڑ کے اسیں تہانوں ہوا دئیے۔ ہاں۔ بزرگ بندے آ۔ تنویر بلا جی، جنی دیر رولا پیا، اونی دیر آپاں اپنے درشک ویراں نوں اک لطیفہ سنا لئیے۔ سناؤ جی، سناؤ۔ اگے وی لطیفے ہی بن ڈئے آ ایتھے۔ چودھری صاحبہ جی، چودھری رفیق گجر جی، بندہ کوئی بس دے وچ سفر کر رہیا سی، ایہہ نال اوہدا پتر سی۔ راہ دے وچ گیا تے اک نا کیلیاں والا بس چ چڑھ گیا۔ پتر کہن لگا، "ابا، مینوں کیلے لے دے۔" اوہنے کہیا، کبڈی پاؤن واسطے آ گیا عثمان ڈوگر۔ چل ڈوگرا ببر شیرا، اک واری فیر ہو گیا کبڈی دا میلہ سٹارٹ۔ چل ببر شیرا، اگ پھلاں دا مورھی گنیے، سبزیاں وچ کریلا، چری کماد دی ریس نہ کوئی، جے لا لگے تیلا، کھیڈ کبڈی سب توں سوہنی۔ بہہ جا یار، بہہ جا یار شہزادے۔ اچھا، اچھا، چل فیر۔ زبیر ایکم دا جپھا 2000 دا ہوئے گا۔ چودھری بلال کھچر، چودھری رفیق گجر MPA، Chaudhry عبدالرزاق گجر، ایہہ گجر برادر ولوں 2000 روپے دا جپھا زبیر ایکم دا۔ کبڈی، کبڈی، جنو دے جپھے تے 7000 چنگیاڑے دے یاراں ولوں، چودھری انور چنگیاڑے ولوں۔ ایدھر افضالی بندے مار، افضالی بندے مار 75 والا، پر رانا مہری دیوی داس والا نچدا ٹپدا بھنگڑے پاؤندا جیویں ہوندا ای اڑیل گھوڑا۔ ایدھر آ رانا، ایدھر آ۔ چودھری بلال گجر صاحب کہندے، ہر کبڈی دے انعام دینے آ، ہر کبڈی تے نوٹاں دی بارش۔ اج مایا دے گپھے، اج گجر آ گئے گوجرے والے، اج 98 کلی والے گجر آ گئے آ۔ ایہہ لکھاں واردے آ ہمیشہ ای ایہناں نے، کہندے او کبڈی توں سر واریا، لکھاں نوٹاں دی بارش کیتی۔ ایدھر آ مہری، ایدھروں فیر کبڈی، انصر ڈوگر، چل وی ڈوگرا، چل وی ڈوگرا، پا دے ذرا کبڈی۔ انصر ڈوگر دا بولیا ہتھ آوا، چار منے پرونے جاپھی۔ آؤ دیکھ، 2 نمبر توں منڈا کردا ہویا ٹرائیاں، پر کہندے انصر ڈوگر تے دوئے پاسے ڈلٹو دے دھکے لگدے ہوئے زور۔ ہائے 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 ہائے، منڈا ڈوگراں دا سرا لاؤندا ہویا۔ پوائنٹ کبڈر دا۔ ڈوگرا آ جا۔ بھائی دا شکریہ ادا کردا۔ کبڈی پاؤن۔ ہر پلیئر آوے۔ انصر آ جا ارے۔ چودھری رفیق گجر MPA، اوہناں ولوں ہر کبڈر واسطے ہر جپھے تے انعام آ۔ زندہ باد۔ 5-500 پھڑدا پیا۔ کبڈی رانے مہری دیوی داس والے دی۔ چل وی دیوی داس والیا، پا کبڈی، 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 کبڈی۔ آ گیا رانا، رانا مہری چوڑا، دیوی داس والا اگوں وی چوڑا آ۔ لگ گیا، آ لگا ہویا منڈا افضال افضالی، افضال افضالی، افضالی۔ ہو گیا ای مہری چوڑا۔ نمبر ہو گیا مہری دا۔ مہری، 500 لینا تے پورے آ۔ چودھری بلال گجر، انشاءاللہ، انشاءاللہ۔ چودھری رفیق گجر، MPA PP 120، ساڈے کمبوہ برادراں ولوں 10,000 روپیہ ساڈے دوواں کمنٹیٹراں واسطے اپڑیا تے ساڈے MPA اپڑے آ۔ ہن تے مزے تے ماہیا ہون آؤن گے۔ آ دیکھ ذرا، ایکم لگا ہویا، لیکن نمبر ہو گیا چٹا، چٹے رنگ دا منڈا، نمبر ہو گیا چٹے دا۔ چل وی ایدھر آ شہزادیا، ایدھر آ توں وی۔ رندھاوا شمریز، شمریز رندھاویا ایدھر آ۔ آ گیا کبڈی پاؤن واسطے انصر ڈوگر۔ بے ہمتے نیں بہہ کے جیہڑے شکوہ کرن مقدراں دا، اگن والے اگ کھلوندے سینہ پاڑ کے پتھراں دا۔ ڈالٹو جٹ، ڈالٹو، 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 انصر ڈوگر تے ڈالٹو، انصر ڈوگر تے ڈالٹو، نمبر ہو گیا انصر، آئے ہائے، آئے ہائے، آئے ہائے، نمبر ڈوگر دا۔ کبڈی پاؤن واسطے چل ہاں ببر شیرا، میاں، ہاں جی، آ جا، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، اپنا نام لئی جاؤ۔ آ گیا، آ گیا۔ اچھا بھا جی، اچھا بھا جی۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، چل وی۔ چل وی آ گیا منڈا فیر وچ میدانے۔ ایس سمیں کہندے استاد الیاس دی ٹیم دا۔ ڈوگرا ایدھر آ، چودھری بلال گجر اج تھبا نوٹاں دا لئی بیٹھا۔ چودھری رفیق گجر MPA، Ansar ڈوگر ایدھر آ، آ پوائنٹ کبڈر دا ہویا۔ استاد سلیم جی، ہر بندہ گھلی جاؤ۔ استاد سلیم جٹ جی، ہر کبڈی تے، ہر جپھے دے انعام آ۔ چودھری رفیق گجر صاحب۔ ایدھر آ شہزادیا توں وی، ہیلو، ایدھر آ، تینوں نہیں پیسے چاہیدے؟ واٹس ایپ دا پیک لوائیں، کل رات نوں ساری رات فیر جاگیں۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا مہری چوڑا، بھاولی جٹ، آ چوڑا آیا ای، ڈالٹو چوڑا آیا ای، افضالی دا چوڑا آیا ای۔ حافظ فریاد اتاری دی ٹیم دی کردا ہویا نمائندگی۔ اگے چار آ شیر، میاں مصطفیٰ شہریہ 155 چالا، استاد سلیم سیمی۔ آ دیکھ لگا ہویا بھاولی جٹ، بھاولی جٹ، بھاولی جٹ، بھاولی جٹ، جٹ تے جوڑا، جٹ تے جوڑا، جٹ تے جوڑا، نمبر جوڑے دا۔ آ جا جوڑیا، ایدھر آ پت، ایدھر آ، ایدھر آ، ایتھے نہ ایویں کری جا، ایڈی توں نرگس۔ ایدھر آ۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا فیر اک واری شمریز رندھاوا۔ چل وی رندھاویا، رندھاوا۔ استاد اشفاق دی مثل کہ نمبر جاپھی دا، نمبر ہو گیا جاپھی۔ ایدھر آ جاپھی، کاکے ایدھر آ، کاکے جٹ ایدھر آ۔ اتے آؤ، لے لو جناب چودھری بلال گجر۔ ہاں، گجراں توں بغیر تے پاکستان دی کبڈی ویسے ادھوری آ۔ ایہہ گجراں دی قوم ای شہزادیاں دی آ۔ جناب چودھری رفیق گجر صاحب، گجراں دی وجہ توں نرگس نے حج کر لیا۔ کیسی بابرکت قوم آ، ماشاءاللہ، صدقے جاواں۔ کبڈی پاؤن واسطے آ گیا سردار انصر ڈوگر۔ چل ڈوگرا، ڈالٹو جٹ، آ دیکھ یارا حیدر لگا ای، حیدر، حیدر۔ لیکن نمبر ہو گیا ڈوگر دا۔ جنو لگا سی، جنو۔ نمبر ہو گیا انصر ڈوگر دا۔ انصر ڈوگر ایدھر آ، چودھری بلال گجر ولوں پایا دے گپھے۔ کبڈی پاؤن واسطے آ چل وی آ گیا شانی ملک، پٹوکی والا منڈا۔ چل وی پٹوکی والیا ملکا، پا دے کبڈی، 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 کبڈی۔ ہر ریڈ تے ہر جپھے دے 500، چودھری رفیق گجر۔ ایدھر آ پٹوکی والیا، ایدھر آ۔ او تیرے کرائے دا وی کچھ کرنا، 3000 کرایہ لا کے آیا ہویا منڈا۔ بھج کے آ ذرا سٹیج تے، چودھری رفیق گجر، انشاءاللہ MPA۔ ایہہ ہمیشہ ای، ایہہ لکھاں خرچے آ، لکھاں وارے آ کھیڈ کبڈی توں۔ جد ساڈے پنڈ وچ کپ ہویا تے وڈے انعام دتے گئے سی۔ کبڈی پاؤن واسطے آ گیا میری چوڑا۔ گل اوس کبڈی دی کریے جیہڑی ہون ڈئی آ۔ چل وی میری چوڑا، میاں عثمان مانی دا میلہ، عارف جٹ دا میلہ، گھوڑے والے سیل جٹ دا میلہ۔ آ دے یارا استاد نوری، کبڈی ویکھ، کبڈی ویکھ، کبڈی۔ چودھری جمیل گجر دیکھ کے، چودھری اسد گجر دیکھ کے، ڈالٹو تے میری چوڑا، ڈالٹو تے میری چوڑا۔ پھر پے گئے ساناں دے، کوڈی دے میدان اندر پتے لگدے نیں جاناں دے۔ میری بن گیا 500، آ جا۔ آ گیا کبڈی پاؤن واسطے فیر اک واری، آ گیا رندھاوا۔ اور شمریز رندھاوا، پنڈ 207، استاد سلیم جٹ دا مان۔ چل وی رندھاویا، ایکم جے جپھا لاویں، 2000 جانا چودھری رفیق گجر ہوراں ولوں۔ پر رندھاوا تے رانا ایکم، رندھاوا تے رانا۔ آ، ایدھر آ، ایدھر آ رندھاویا، ایدھر آ۔ میں نیل کرائیاں نیل کا میرا تن من نیلو نیل۔ میں سودے کیتے دلاں دے تے بھر لئے نین وکیل۔ رب بخیلی نہ کرے تے بندہ کون بخیل۔ رات چنے دی چاننی تے پونی ورگا کاں۔ اڈیا دانا بات اوہنوں پیندی رات چ ناں۔ تتی دے ہیٹھ پنگوڑا رنگلا تے گڑھی بناں دی چھاں۔ میں گن گن لاؤندی اڈیاں، لے مرزے دا ناں۔ مینوں لے جا ایتھوں کڈھ کے، سارے جھگڑے جانے مک۔ نہیں تیرے باجھوں جٹا جان میری نوں سکھ، نہیں تیرے باجھوں جٹا جان میری نوں سکھ۔ بس وی بس، گراؤنڈوں باہر ہووو، گراؤنڈوں باہر ہووو، گراؤنڈوں باہر ہووو، گراؤنڈوں باہر ہووو۔ حافظ فریاد تاری بن دا میچ، گراؤنڈوں باہر ہووو، گراؤنڈوں باہر ہووو، گراؤنڈوں باہر۔ ٹیماں لینا۔ کمیٹی کتھے آ ساڈی؟ کمیٹی کتھے آ کمیٹی؟ آ یار، ڈانگ پھیرو، پنجابی میوہ ہیگا مٹھا، جھڑدا ذرا چھتراں نال آ۔ جداں بیری توں بیری لاہنے پیندے آ نا، بیر لاہنے پیندے ایداں۔ لے نا پوو، کوئی گل نہیں، کوئی گل نہیں، کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ جیڈے جیڈے تکڑے اوڈے اوڈے جگرے وی کرو، کوئی نہیں۔ ٹھنڈے، ٹھنڈے، cool down, cool down, cool down, cool down, cool down, cool down, cool down. حافظ فریاد تاری کبڈی کلب، گنڈا سنگھ وند دا میچ۔ پوائنٹ اک واری۔ فائنل دیاں ٹیماں، فائنل دیاں ٹیماں قادر آباد تے حافظ فریاد تاری۔ آئے ہائے، جیہنوں جیہنوں فائنل پسند آؤنا نا، او ہو ہو، تاڑی مار دیو ذرا۔ اک پاسے قادر آباد، دوجے پاسے حافظ فریاد 371۔ لو، 39 پوائنٹ آ، 155 چالاں استاد الیاس دی ٹیم دے، 339 اور 46 پوائنٹ آ حافظ فریاد تاری کبڈی کلب دے۔ اک گھٹ 40 تے 40 6 46، 7 پوائنٹاں توں ٹیم ہو گئی آ ون۔ حافظ فریاد تاری کبڈی کلب 371، گنڈا سنگھ، استاد علی رندھاوا، حافظ فریاد تاری، اوہناں دی ٹیم ون ہو گئی آ ایس سمیں 7 پوائنٹاں توں۔ 339 اور 46، 39 46، 7 پوائنٹاں توں ٹیم ون ہو گئی آ حافظ فریاد تاری کبڈی کلب۔ ہن قادر آباد دے نال ہوؤگا فائنل، قادر آباد دے نال فائنل ہوئے گا۔ ایہہ تصویراں کہ بسرے نا، میں کہیا پتہ نہیں ایکم نا، اوہنے تاں آپ نہیں اپنی کدی کھچی۔ ایکم کتھے آ ایکم؟ اویس بسرا، ایہہ ٹک ٹاک the وی سٹار آ منڈا، ایہہ ساڈی کبڈی دا وی سٹار آ۔ اج نہیں کھیڈ سکیا، اج منڈا کہندے تھوڑا انجری چ آ، انشاءاللہ آؤن والے کپاں تے بلے بلے کروائے گا۔ اور زندہ باد حافظ فریاد تاری کبڈی کلب اور استاد علی رندھاوا جٹ، گھنیے والا جٹ، اوہناں دی ٹیم ہوئی آ ون۔ ایکم نے تکڑے جپھے لائے آ، اج دنیا نچائی آ رانے ایکم نے، اج بلے بلے کرائی آ۔ اج ایکم نے بہت تکڑے جپھے لائے آ اور اپنی ٹیم نوں جیتو بنایا۔ بندے بائی وادھو باہر آ جاؤ، وادھو سارے بندے باہر آ جاؤ۔ میچ شروع ہون لگا فائنل، قادرآباد، قادرآباد اور حافظ فریاد تاری۔ ایہہ جد وی ایہناں دوناں ٹیماں دا میچ ہوندا، عین بھنگڑے پیندے آ۔ آہ میچ تاں جیہڑا ہویا ہویا، لیکن اتلا میچ اس توں وی پٹاکیاں والا ہونا۔ قادرآباد اور حافظ فریاد تاری کبڈی کلب۔ آؤ جی قادرآباد دی ٹیم آؤ۔ چودھری عثمان گجر، آ گجر والیا گجر آیا، زندہ باد۔ چودھری عثمان گجر اور چودھری احمد گجر، چودھری عثمان شامی گجر، 98 جیندے کلی والے گجر اپڑے ہوئے آ، زندہ باد۔ چودھری رفیق گجر صاحب، بہت شکریہ۔ آؤ بھائی آؤ، فائنل شروع کرائیے۔ حافظ فریاد تاری کبڈی club win the match. Semi final توں ونر حافظ فریاد تاری کبڈی کلب۔ تاڑی مارو یار، تاڑی، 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 تاڑی۔ حافظ فریاد تاری کبڈی کلب، مبارکباد حافظ جی، اج بلے بلے ہو گئی آ۔ ایداں ای سکی۔ زندہ باد۔ سپانسر آ۔ ہاں جی، حافظ فریاد تاری کبڈی کلب دے سپانسر آ چودھری بلال گجر، چودھری رفیق گجر، چودھری عبدالرزاق گجر۔ حافظ صاحب کہندے پورا ساڈے نال مان کردے آ، پورا پیار کردے آ۔ جناب چودھری رفیق گجر۔ اور ڈھول والیا بند کریں اک واری، ڈھول والیا۔ اور زندہ باد بھائی جی، جیہڑا عثمان مانی، عثمان مانی، بھائی عارف جٹ ایدھر آؤ ذرا، چودھری سہیل جٹ جی ایدھر آؤ ذرا۔ ساڈے، چل کر دے وی۔ جناب چودھری رفیق گجر صاحب انشاءاللہ MPA، اوہناں ولوں میلہ کمیٹی دے نال 1.5 لکھ دا تعاون سانجھا ہویا۔ اک واری تاڑی مارو مہماناں واسطے، تاڑی۔ زندہ باد۔ چودھری رفیق گجر انشاءاللہ MPA، اوہناں ولوں 1.5 لکھ دا تعاون سانجھا ہویا۔ ہاں جی، حافظ فریاد تاری جی، تہاڈے واسطے 1 لکھ روپیہ، حافظ فریاد جی، 1 لکھ روپیہ چودھری رفیق گجر صاحب اوہناں ولوں تہاڈی ٹیم واسطے انعام آ۔ تاڑی مارو یار مہماناں واسطے، تاڑی۔ عمر گجر دی ٹیم واسطے 1 لکھ روپیہ انعام، چودھری رفیق گجر، اور 1.5 لکھ روپیہ ساڈی میلہ کمیٹی دے نال تعاون۔ بہت شکریہ چودھری رفیق گجر، انشاءاللہ MPA۔ نہیں، تہانوں دسیا۔ 1.5 لکھ۔ آؤ جی، بندے سارے باہر آؤ، فائنل میچ شروع کرائیے۔ بندے سارے باہر آ جاؤ۔ چودھری عارف جٹ کونسلر جی، بندے آپ باہر کڈھنے پینے آ، ایداں نہیں آؤنے۔ کالے کی والا عمر پل تے پہنچے، کالے کی والا عمر۔ بندے باہر آؤ، ساڈی انتظامیہ کمیٹی، چودھری سہیل جٹ جی، میاں شانی جی، بندے باہر کڈھو، ساڈی انتظامیہ کمیٹی، بندے باہر کڈھو۔ چودھری سہیل جٹ، بندے سارے باہر کڈھنے پینے آ، فیر فائنل میچ شروع ہونا۔ بندے سارے باہر آ جاؤ۔ آؤ جی آؤ، وادھو سارے بندے باہر آ جاؤ۔ فائنل مقابلہ حافظ فریاد تاری کبڈی کلب اور دوئے پاسے قادرآباد کبڈی کلب۔ چودھری صاحبہ منڈی والا، ساڈا منڈی والا متر چودھری صاحبہ اپنے یاراں بیلیاں دے ہمراہ لیندا ہویا سواد کھیڈ کبڈی دا۔ جناب حاجی زاہد تبسم، برانڈ آف 246، ڈاکٹر عثمان فریاد، شکریہ۔ میاں قاسم اسلم، برانڈ آف 246، جناب محمد شہباز صاحبہ منڈی والا، میاں فہیم افضل، چودھری ابوبکر منڈی والا، چودھری عرفان منڈی والا، ایہہ ساڈے منڈی والے متر پجے آ، چودھری محسن اشفاق صاحب، اور بہت شکریہ جناب چودھری انور جھنگیاڑا، چودھری پاشا جٹ، چودھری، بہت شکریہ چودھری رفیق گجر صاحب۔ سامنا ولوں 1.5 لکھ روپیہ، میلہ کمیٹی دے نال تعاون اور لکھ روپیہ حافظ فریاد طاری کبڈی کلب واسطے۔ اور جیتو ہوئی آ ٹیم 160 کالے کی، 8 تریک نوں 4۔ میلہ لگدا ڈرامہ کر کے گئے آ نا، ٹھیک ہو گیا۔ اب کر دیو جی۔ چار کلب ہون گے 8 تریک نوں، 160 کالے کی، 85 کلو بھار ہوئے گا۔ انشاءاللہ کالے کی دی دھرتی تے ہوئے گی بلے بلے۔ چار کلب 8 تریک نوں ایسے مہینے دی۔ آؤ جی بندے سارے باہر آ جاؤ، میچ شروع کرائیے۔ قادرآباد دی ٹیم آ جاؤ جی، قادرآباد دی ٹیم۔ بندے باہر آؤ جی۔ گراؤنڈ ویہلا کرو یار، میچ سٹارٹ ہووے فائنل۔ فائنل دیاں دوویں ٹیماں آ جاؤ گراؤنڈ چ۔ شکریہ جناب ماسٹر اسماعیل صاحب، ٹیلر ماسٹر گراؤنڈ آمد تے خوش آمدید۔ زندہ باد محمود گجر، زندہ باد رانا اشرف، بہت شکریہ چوہدری مصطفیٰ گجر، چوہدری شاہد گجر، 98 کلی والے گجر اپڑے ہوئے آ، عمیر گجر کبڈی پلیئر، زندہ باد۔ گجر سارے ہی آئے ہوئے آ۔ اج چوہدری رفیق گجر صاحب ساڈے سٹیج دی بنے ہوئے آ رونق۔ خان غازی خان پٹھان وی آیا جی، زندہ باد۔ چوہدری رفیق گجر جی، غازی خان پٹھان وی آیا ہویا آ، زندہ باد۔ اور انشاءاللہ 18 تریک نوں لگن گیاں رونقاں۔ 363 باہمنی والا استاد رانا کامران ظفر، اوہدے پنڈ رونقاں لگنیاں۔ اوتھے وی ساڈے پردھان ہونے آ چوہدری رفیق گجر، انشاءاللہ MPA، Chaudhry بلال گجر، چوہدری عبدالرزاق گجر۔ چلو جی، آ جاؤ بندے باہر آ جاؤ یار، جیہڑا کوئی باہر رہ گیا، نہیں تاں گراؤنڈے آ جاؤ فیر۔ آؤ جی آؤ، میچ شروع کرائیے۔ چوہدری صاحبہ صاحب منڈی والے، چوہدری رفیق گجر صاحب، بہت شکریہ۔ لطیفہ سن کے چوہدری بلال گجر جی، بندہ کوئی سفر کر رہیا سی، اپنے پتر نوں نال لے گیا تے اوہدے پتر نے راہ چ کہیا، "ابا کیلے لے دے۔" کیلیاں والا کوئی بس چ چڑھیا نا، منڈی والے تہانوں پتہ ہی آ، کیلیاں والا کوئی بس چ چڑھیا، اوہنے کہیا، "ابا کیلے لے دے۔" اوہنے کہیا، "پترا ایہہ کیلے نہیں چنگے، کیلے چنگے خانیوال دے۔" تھوڑا سفر ہویا اگے گئے، ہن اک پکوڑیاں والا وچ آ گیا، اوہنے کہیا، "ابا پکوڑے لے دے۔" اوہنے کہیا، "پترا ایہہ پکوڑے نہیں چنگے، پکوڑے چنگے خانیوال دے۔" ابا کنجوس سی، اوہنے نہیں سی لے کے دینے۔ گھر آ گئے، سفر مکمل ہو گیا۔ پت نے بڑا غصہ کیتا دل چ۔ صبح نوں اٹھیا، کہن لگا ابا اپنے پت نوں، "پت میرا حقہ دھر دے۔" کہندا، "ابا حقہ نہ پیا کر، ایہہ حقے نہیں چنگے، حقے چنگے خانیوال دے۔" ابا کہندا، "پت سکول the time ہو گیا، سکولے چل۔" کہندا، "ابا میں سکول نہیں جانا، سکول چنگے خانیوال دے۔" ابے نوں چڑھیا غصہ، کہندا، "میں تیرا ابا، میری گل من۔" کہندا، "جا کم کر جا کے، ابے چنگے خانیوال دے۔" تسیں بھا جی، برائے مہربانی اک ریکویسٹ سن لو۔ خاندانی بندیاں نوں عزت نا، اوہ سیانے اک گل کہندے کہ پگاں سراں تے سوہنیاں لگدیاں۔ بھائی جان، 2 منٹ آ تہاڈے کول، 2 منٹاں چ گراؤنڈ ویہلا کر دیو، نہیں تاں فیر اللہ دے سپرد کمیٹی والے کرا لین گے آپ۔ 2 منٹاں چ جیہڑے خاندانی بندے آ نا عزت والے، اوہ باہر ہو جاؤ۔ ہاں جی، ایہہ بار بار اعلان کیتا جا رہیا، 2 منٹ توں پہلاں پہلاں بندے سارے باہر آ جاؤ۔ جیہڑا بندہ باہر نہ آیا، اوہدے واسطے ٹائم ودھایا جائے گا۔ لو جی، دوواں ٹیماں کول 10 منٹ آ۔ استاد جی، 10 منٹ۔ 10 منٹاں دے وچ قادرآباد تے حافظ فریاد عطاری۔ ہوا ہی ایداں دیندے آ، ساڈیاں ساریاں پرچیاں توں اڈا دینا، سارے مراثی وچلے ٹھنڈے کر دینا 1 منٹ چ۔ او خدا دا خوف کر یار۔ بھا جی، 10 منٹ آ دوواں ٹیماں کول۔ دوواں ٹیماں 10 منٹ دے وچ گراؤنڈ چ آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ گگو منڈی دا میلہ سکھراں تے بولدا بھائی۔ عالم لوہار کہندا سی نا، میلہ میلیاں دا، یاراں بیلیاں دا۔ نبی، پیر، فقیر، امام زادے سنگ چھڈ گئے نیں یاراں بیلیاں دا۔ رانجھا بھائیاں نوں چھڈ فقیر ہویا، ہیر چھڈ گئی پور سہیلیاں دا۔ اک دن اساں وی عالما ٹر جانا، کنڈا مار کے ایہناں حویلیاں دا۔ سید وارث شاہ سرکار فرماؤندے آ، مرشد چلے گئے جی۔ مرشد جی، 3.5 ہتھ ملک زمین تیری۔ ایویں وارثاں والے ولانیاں نوں، جڈا مرضی کھبی خاں ہووے، جڈا مرضی پردھان ہووے، جدوں قبر آ نا، اوہ 3.5 ہتھ ای آ۔ اوہ کہندے نا، پیدل ٹریا جاندا، چوہدری رفیق گجر صاحب، پیدل ٹریا جاندا، کہندا سائیکل لبھ جاوے، تے سائیکل والا فیر سکوٹر کار بھالدا اے، تے پڑھیا لکھیا منڈا روزگار بھالدا اے، تے مل جاوے جے روزگار، تے فیر ویاہ واسطے اک سوہنی نار بھالدا اے، تے مل جاوے جے نار، کیہڑا پچھدا بےبے نوں، اوہ منڈا تے فیر چوپڑیاں وی چار بھالدا اے۔ تے داڑھی مچھ نہ آوے، منڈا دوائی بھالدا اے، آ جے داڑھی مچھ تے اوہو ای منڈا فیر دوائی بھالدا اے، تے ہو جاوے جے چٹی تے اوہدے اتے لاؤن لئی فیر ڈائی بھالدا اے۔ تے وچ جوانی کہندا مچھ تھلے آوے نا، بڈھے ویلے تھوڑا جیہا ستکار بھالدا اے۔ پر ایہہ رام کہانی بہتا چر نئیں چلدی، آخر ویلے بندہ بندے چار بھالدا اے، آخر ویلے بندہ بندے چار بھالدا اے۔ ہاں جی، تنویر ولا جی، تناں ریفریاں واسطے چوہدری رفیق گجر صاحب اوہناں ولوں جائے گا 1000 روپیہ۔ ایدھر آؤ جی۔ آہ کیمرے والے وی آؤ جی نال۔ کیمرے والے وی آؤ جی، سارے کیمرے والے۔ صاحب، کیمرے والے وی آؤ۔ طاہر صاحب آؤ جی، کیمرے والے۔ چوہدری، ایدھر وی آ جاؤ جی، ایدھر وی، اودھر دی آ جاؤ۔ ایدھر دی آ جاؤ نا، جگہ نئیں بننی بھا جی، جگہ نئیں بننی۔ ایہہ 5 مرلے دا پلاٹ لیا ایتھے، اسیں راہ جان دیندے آں؟ اک منٹ جی، گن لئیے۔ کیمرے والے کنے آ بھائی؟ پنج جنے؟ پنج آ۔ کیمرے والے پنج آ؟ پنج کیمرے آ جی۔ پنج کیمرے والے آ جی اور تن ریفری آ۔ اک اک کیمرے نال تن تن بندے آ جی۔ دو سکیورٹی گارڈ۔ چلو جی، ریفری اگے چلو، ریفری۔ ہاں جی، پنج پنج ای آ جی، چھ۔ اوہ ڈبل ڈبل نہ پھڑی جاؤ۔ ڈبل ٹیپ کری جاؤ، ڈبل ٹیپ کری جاؤ، چھیتی چھیتی ڈبل ٹیپ کری جاؤ۔ جیہڑے لائیو بہندے نا ٹک ٹاک تے، ڈبل ٹیپ کری جاؤ، ڈبل ٹیپ کری جاؤ۔ اشفاق جی ویلکم۔ تلونڈی والا شہزادہ، پاکستان آرمی دا مان۔ ایہہ پتر ہٹاں تے نئیں وکدے۔ توں لبھدی پھریں بازار کڑے، ایہہ سودا نقد وی نئیں لبھدا۔ توں لبھدی پھریں ادھار کڑے۔ اوہ کاہدے لئی ہن دئی جاندے او؟ بس کرو، بتھیرے ہو گئے آ، سارے نبڑ گئے آ۔ چوہدری بابر دا وی بندا اور زندہ باد۔ ہاں جی، آؤ جی ٹیماں، آ جاؤ ٹیماں، آؤ۔ قادرآباد دی ٹیم آن لگی آ گراؤنڈ دے وچ۔ فائنل میچ تے فیصلے ادھورے کدے جت دے نہ رہن گے۔ فائنل میچ آ مترو، پٹاکے پین گے، ماردے نہ ڈنگ کدے۔ گڈوئی آ بھڑپ وئی، نکلن گے 159 وچوں اج کھڑپے سپ وئی۔ رانا جنید گلاں سچیاں کہہ گیا۔ دیکھدے آں وئی کپ چک اج کیہڑا لے گیا، کیہڑا اپنے ناں دے جھنڈے گڈو کہ جت دے نشان سدا گڈے جاندے جھنڈے نال۔ چار ہی طریقے نال کم کرے بندہ، پیار نال، شوق نال، لالچ یا ڈنڈے نال۔ ایہہ پیار دیاں کھیڈاں، ایہہ شوق دیاں کھیڈاں۔ انشاءاللہ، انشاءاللہ 27 تے 28، 27 تے 28، 2 دن ساڈے ملک پاکستان دا لہندے چڑھدے پنجاب دا سب توں وڈا میلہ، جیہدی دھم ہوندی آ کینیڈا تک، اوہ آ 249 EB گگو منڈی۔ سر منور گجر تصور مدینہ، تصور مدینہ، ملک پاکستان دے عمرے دے سب توں سستے پیکج کڈھن والا تصور مدینہ والے، نیو حسن میچنگ سینٹر والے، ساڈے لجپال سردار قابل عزت چوہدری منور گجر، چوہدری تصور گجر، اوہناں ولوں خصوصی دعوت آ۔ 27 تے 28، 27 تے 28، 2 دن کبڈی دا میلہ، 249 EB گگو منڈی۔ پورے پنڈ دا مشترکہ میلہ، پورے پنڈ دی مشترکہ محبت ایس میلے دے نال۔ 249 EB گگو منڈی زندہ باد۔ چوہدری صاحبا جی، ایدھر آ، سسٹم ساڈا خراب ہو جانا۔ بھائی ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب، بھائی صاحبا جی مہربانی، آہ ساؤنڈ ساڈا سسٹم۔ لو جی، اعلان اک ہور، اک ویڈیو بنا لو عبدالرحمان گجر جی۔ بھائی طاہر، اعلان ہو گیا۔ 299 والے چوہدری جمیل گجر، چوہدری اسد گجر ولوں کالو دہی والے میلے تے سرپرائز آ تہاڈے واسطے تے۔ میرے واسطے مان سمان ہوؤگا وڈے کالودئی دے میلے تے۔ کبڈی دا عشق عبدالرحمن گجر دا تے میرے ورگے نکمے دا مان سمان ہوؤگا۔ کالودئی چودھری جمیل گجر، چودھری اسد گجر 99 والے۔ پینسل دیو جی، پینسل۔ پینسل کتھے؟ 137 سمندری۔ Hello, hello. 137 سمندری، 7 ستمبر 2025 اتوار والے دن 3 وجے شام، فخرِ سمندری کبڈی کلب 468، تاج گجر کبڈی کلب 52، سعد اللہ جٹ کبڈی کلب 46 سکھیرا، لالا صغیر کبڈی کلب 42 گابے لوپوکی، 137۔ استاد یاسر جی، love you. Hello, hello, hello. Chaudhry صاحبا جی، وچ آپاں ہنے ٹیماں لائن اپ ہونیاں، مہربانی۔ اسیں وی جڑاں والے گھروں دس کے آئے آں وی اسیں گگومال والے میلے تے چلے آں، چودھری رفیق گجر دے یاراں نے آؤنا۔ سانوں کی پتا سی اوہناں نے آ کے سارے اڈا ای دینے آ۔ صدقے جاواں۔ آہا۔ آہ جیو۔ کہندے جی، جداں یو کے والیاں نے اعلان کرایا نا 10,000 دا، اوداں تہاڈا وی مان سمان ہوؤگا۔ ساڈے ولوں وی اعلان ہو گیا۔ اللہ سوہنا خیر کرے۔ چودھری صاحبا منڈی والا اور زندہ باد، اور چودھری حاکم صاحب، چودھری خالق کمبوہ صاحب، چودھری عمران کمبوہ، چودھری قربان کمبوہ، چودھری کاشف کمبوہ، کمبوہ بردر، بہت شکریہ۔ دے دیو، دے دیو۔ سارے ناں لینے آں۔ چودھری رفیق گجر جی، تہاڈے واسطے آ خصوصی طور تے۔ جے ساڈے گھر دانے ہوندے، اسیں وی بڑے سیانے ہوندے۔ کاٹن شاٹن پا کے رکھدے، پسٹل شسٹل لا کے رکھدے۔ لوکی سانوں وی چودھری کہندے، شام نوں ساڈے پیندی بہندے۔ سارے کردے کم ولے، پنڈ چ ہوندی بلے بلے۔ کار چ بہہ کے تھانے جاندے، رنگ برنگے کھانے کھاندے، وسکی پی کے گالاں کڈھدے، رات نوں چوری پٹھے وڈھدے، تے جو منہ آیا اوہ گل کہندے، بڈھے ہو کے حج کر لیندے۔ افسوس کہ ساڈے دانے ہے نہیں، تاہیوں اسیں سیانے ہے نہیں۔ بہت شکریہ جناب چودھری ندیم بیگ، مرزا ندیم بیگ صاحب ساڈے نال اپڑے، چودھری رفیق گجر صاحب دے نال اپڑے آ، راجپوتاں دا پردھان پت رانا عدیل صاحب، میاں نوید صاحب ساڈے عزتاں لجاں والے پردھان، جناب قابلِ عزت قابلِ احترام چودھری صاحب چٹا، ہائے ہائے، صاحب چٹا، جناب قابلِ عزت قابلِ احترام خان باسط خان، ساڈی عزتاں لجاں والی پردھان دھرتی دے ایہہ لجپال شہزادے ساڈے کول اپڑے آ، چودھری رفیق گجر، چودھری بلال گجر، انشاءاللہ، انشاءاللہ، ایم پی اے پی پی 120، ساڈے گوجرے دی دھرتی دے پردھان۔ تے ٹیماں آ جاؤ دوویں گراؤنڈ دے وچ، ٹیماں آ جاؤ بھا جی گراؤنڈ دے وچ۔ 5 منٹ ٹائم آ جی، استمان مانی ولوں، استاد عارف جٹ ولوں، چودھری سہیل جٹ گھوڑے والے ولوں 5 منٹ ٹائم آ، 5 منٹ۔ آلِ نبی اولادِ علی پیر سید اشفاق شاہ 284 والے، چودھری عبدالرزاق گجر، چودھری بلال گجر، میاں بلال اشرف آف سعودیہ، رانا مٹھو منج، ذوالفقار پنو، عثمان عرف ثانی 244، چودھری انور چنگیاڑا۔ میں صدقے جاواں، پاکستان چ پہلا بندہ جیہڑا چنگیاڑا۔ واہ جی واہ۔ چودھری انور چنگیاڑا، پاشا جٹ، ثاقب جٹ، رانا شہزاد منج، عبداللہ پنو، بگا 179 والا۔ چودھری مرزا ندیم بیگ، ایہدی ایکو تھوڑا جیہا اک پوائنٹ کرو جی، ایہہ گلے نوں پین لگ پیا ہن۔ ساؤنڈ تہاڈا کمال آ، لیکن ہن پتا نہیں کی گل ہوئی۔ ہاں۔ جی، جی، جی۔ ہن آ ہو گئی آ۔ الیکٹریشن ویر جی، خیال کرو۔ الیکٹریشن بھائی، اوہ دیکھو منڈے دے اوہ کرن۔ اللہ سوہنا۔ بھائی، بجلی توں بچ کے سجنو، اللہ سوہنا تہانوں سلامت رکھے۔ جداں ہسدے کھیڈدے آئے ہو، اوداں ہی اپنے گھراں جاؤ۔ الیکٹریشن، اودھر غور کر ذرا، الیکٹریشن۔ اوہ اودھر غور کرو ذرا۔ ایہہ نہ ہووے اگلے سال تہاڈے ناں دا میلہ کرانا پووے۔ بھائی جان، اللہ سوہنا رحمت کرے، نہیں ایداں دی گل اینے دے بندیاں دے سامنے، مالک معاف کرے۔ چودھری ندیم بیگ، رانا عدیل، میاں نوید چٹا، جناب چودھری صاحب چٹا، میاں نوید صاحب، چودھری باسط خان، جناب چودھری محسن اشفاق۔ چنگیاڑا صاحب کیہڑے آ جی؟ میں جڑانوالے واپس وی جانا، سویر نوں میرے ابے دا ختم وی آ تے آہی کپڑے آ میرے کول تے چنگیاڑا نہ پا دیو۔ صدقے جاواں۔ چنگیاڑا صاحب، رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نہیں۔ چنگیاڑے نال بھڑنے دا کسے وچ دم نہیں۔ تے 24 گھنٹے نشہ رہندا چنگیاڑے نوں۔ چنگیاڑا صاحب، ایڈی چھیتی۔ انشاءاللہ، انشاءاللہ اگلے سال ایہو ای تریکاں، 3، 4 ستمبر، انشاءاللہ ستمبر، انشاءاللہ ایہناں تریکاں تے فیر اک واری کبڈی میلہ۔ او الیکٹریشن بھائی، اپنی تار چیک کر شہزادے، الیکٹریشن اپنی تار چیک کر شہزادے۔ ملک محمد عثمان صاحب، ملک صاحب لو you, اللہ پاک تہانوں عزت دیوے، زندگی تندرستی دیوے۔ تسیں گوجرے دی سب توں وڈی پگ، جنہاں نے دسنا دسیا کہ کنج وسی دا، گجراں دے پردھان پو چودھری رفیق گجر صاحب، اوہناں دے جنے وی سنگی آئے آ، سارے سجناں بیلیاں متراں نوں ست بسم اللہ۔ چودھری رفیق گجر جی۔ جناب چودھری ذوالفقار پنوں صاحب، ڈاکٹر عثمان صاحب، حالات دا ڈٹ کے سامنا کیتا سی، ماریاں چیکاں کوئی نہیں۔ ڈنگ ماڑے ویکھ کے چھوڑ گیاں کجی کنڈ وسنیکاں کوئی نہیں۔ اساں آکھیا پیار پرایا نہیں، لائیاں پیار نوں لیکاں کوئی نہیں۔ اللہ پاک بچایا بچ گیاں، چھڈی کسر شریکاں کوئی نہیں، چھڈی کسر شریکاں کوئی نہیں۔ چودھری رفیق گجر جی، اللہ پاک عزت دیوے۔ پتل کدی نہیں چمکدا سونے دے وانگوں، او گدڑاں نے کی بھڑکنا شیراں دے وانگوں۔ ڈڈوآں توں نہیں مٹنیاں سپاں دیاں لیکاں، کاواں توں نہیں ہونیاں ہنساں دیاں ریساں، کاواں توں نہیں ہونیاں ہنساں دیاں ریساں۔ چودھری رفیق گجر جی، تسیں پردھان ہو، رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نہیں۔ گجر نال بھڑنے دا کسے وچ دم نہیں۔ تے 24 گھنٹے نشہ رہندا گجر نوں یاراں دا۔ آ گجراں نے پیتی کدے وسکی یا رم نہیں۔ کڈا وڈا جھوٹھ بولتا میں، حالانکہ میرے پنڈ بہت کم ہوندا۔ صدقے جاواں۔ جیو، جیو شہزادیو، اللہ پاک سلامت رکھے ساڈی اس کرماں بھاگاں والی۔ ہاں جی بھا جی۔ بس ٹھیک آ جی، اوہ گلے نوں پیندا، ٹھیک ہو گیا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ جیوندے وسدے رہو جناب، جیوندے وسدے۔ ایہہ رہ گیا جی ساڈا ساؤنڈ والا رہ گیا، چودھری بلال گجر صاحب کول۔ ایدھر آ بھائی ساؤنڈ والیا، چودھری بلال گجر، چودھری رفیق گجر جی، آہ بندہ اک ساڈا رہ گیا سی ساؤنڈ والا۔ آہ زندہ باد جناب چودھری بلال گجر، چودھری رفیق گجر۔ ایہہ اسیں دو بندے آں جی، میں تہاڈے پنڈ دے نوں دے دتا، میں رہن دینا۔ ہاں، ہور آ جاندے آ جی۔ زندہ باد چودھری رزاق گجر صاحب، تہاڈی نذر شعر آ کہ چودھری رفیق گجر دے ویریاں نوں اک گل سمجھا دیو، مندر وانگوں اوہناں دے کن وچ پا دیو، گجر کدی زندگی چ دھکا نہیں او جھلیا، پیار نال بھاویں اتوں گڈا وی لنگھا دیو۔ 100 گدڑ وی آ جان شیر موہرے، 100 گدڑ وی آ جان شیر موہرے، نہیں شیر دا کوئی وی توڑ ہوندا۔ پتے سارے رکھاں دے کر اکٹھے، دریا دا رخ نہیں موڑ ہوندا۔ تے کیہڑا دسے ایہناں کملیاں نھیریاں نوں، او نہ کھپو ایویں بوہڑ بوہڑ ہوندا، بوہڑ بوہڑ ہوندا۔ ایہہ گوجرے دی دھرتی تے غریباں واسطے بوہڑ دی چھاں آ چودھری رفیق گجر۔ تے رب دا واسطہ، ہن الیکٹریشن جی چھیتی لائٹاں چلاؤ، ٹیماں آؤن لگیاں، ٹیماں آؤن لگیاں۔ قادرآباد تے 371، حافظ فریاد عطاری، استاد نصیر جٹ۔ میلہ سجن لگا، پین لگے پٹاکے۔ چلو جی بھائی الیکٹریشن جتھے وی آ بھائی، لائٹاں چلا دیو مہربانی، لائٹاں چالو کر دیو مہربانی، لائٹنگ چالو کرو، فائنل میچ شروع کرائیے۔ فائنل میچ وی بھنگڑے پینے آ، عین پٹاکے پینے آ کہ اسیں گبھرو پت پنجاب دے۔ چودھری سابا صاحب، کہ اسیں گبھرو پت پنجاب دے، ہن شہراں دے وچ رہنے آں، رکھاں دی ٹھنڈی چھاں چھڈ کے اے سی دی ٹھنڈک لینے آں، ہن برگر پیزے کھانے آں تے کوکا کولا پینے آں۔ ساڈے وڈ وڈیرے پینڈو سی، اسیں شہری بن کے جینے آں۔ لسی دے گڑوے بھل گئے، بوری دیاں دھاراں بھل گئیاں، نہ گٹاں چوڑے یاد رہے، الڑ مٹیاراں بھل گئیاں۔ ہن دیسی گھیو دے وچوں وی سانوں آؤندی رہوے سمیل جیہی، جے کدی پروٹھا کھا پئیے نہ رہوے طبیعت ویل جیہی۔ راتاں نوں ساڈے دن چڑھدے، بازاراں دے وچ بھونے آں، فجراں تے موبائل ویہنے آں، فیر ادھے دن تک سونے آں۔ چاہ پیندے پیندے اٹھ جائیے، چاہ پیندے پیندے سوں جائیے۔ کوئی پکی عادت سگرٹاں دی، عادت توں کیویں بھوں جائیے۔ اسیں شوقی فلمی گیتاں دے، قرآن تلاوت بھل گئے آں۔ دانے ساں کھا سوناراں دے، ہن بہراں وانگ ڈل گئے آں۔ اسیں دولت پچھے نس نس کے لبھیا بنگلے کاراں نوں۔ ہن روگی ہوئے ٹینشن دے تے لبھیے چین قراراں نوں۔ نہ یار رہے، نہ پیار رہے، بس چیتے کاروبار رہے۔ انجم ہن کوٹھی وچ کلیاں، بن قیدی وقت گزار رہے۔ بریگیڈیئر۔ ویلکم جناب، خوش آمدید جناب چوہدری رفیق گجر، اوہناں دے نال ساڈی پریا دے پردھان اپڑے آ جناب بریگیڈیئر میاں مدثر صاحب، ڈاکٹر حماد صاحب سول ہسپتال گوجرانوالے، جناب ڈاکٹر سرفراز صاحب الائیڈ ہاسپٹل فیصل آباد۔ ست بسم اللہ جناب، جی آیاں، ویلکم، خوش آمدید، بہت شکریہ تسیں اپڑے او۔ ساڈے میلے دیاں رونقاں ودھائیاں میاں عثمان مانی ولوں، استاد عارف جٹ ولوں، ساڈے قابل عزت ٹورنامنٹ کمیٹی دے پردھان استاد فوجی عارف جٹ، استاد نوری، چوہدری سہیل جٹ گھوڑے والا تے ساڈے پورے پنڈ ولوں بہت سارا شکریہ۔ تسیں اپڑ کے ساڈے میلے دی رونق ودھائی آ۔ مالک عزتاں دیوے، زندگی تندرستی دیوے۔ چوہدری رفیق گجر دے نال 1.5 لکھ روپیہ ساڈی ٹورنامنٹ کمیٹی نال وڈیاں محبتاں تے ساڈے 1 لکھ روپیہ حافظ فتیار عطاری واسطے تے قابل عزت، قابل احترام ساڈے یو کے والے کمبوہ برادران، اوہناں نوں 10,000 روپیہ اناؤنسمنٹ واسطے، اناؤنس واسطے، ساڈے اناؤنسراں واسطے اعلان ہویا۔ بہت شکریہ۔ زندہ باد۔ ساڈے یو کے والے متر چوہدری تنویر بلا جی، اونی دیر لطیفہ ہو جاوے جنی دیر ٹیماں نہیں لے آ رہی۔ ٹھیک ہو گیا سر۔ تنویر بلا رحمانی صاحب ساڈے جڑانوالے توں آئے آ، بہت شکریہ۔ میرا پنڈ 98 جیمے کلی آ۔ اور بائی جی، تسیں اکثر دیکھیا بئی ساڈے پینڈو بندے آ نا جیہڑے جٹ بھرا، پرانے ویلے دی گل آ، اک جٹ نا شہر گیا۔ تنویر بلا جی، جٹ اک شہر گیا۔ چوہدری صاحبہ جی، چوہدری رفیق گجر جی، پرانے ویلے چ جٹ بندہ اک شہر گیا تے شہر بندیاں نے نا پینٹاں پونٹاں پائیاں ہوئیاں بڑے سوہنے، جداں اج کل آپاں کہہ دیندے آں پپو شپو۔ استاد شہادہ رحیم جی، اوہ جٹ نوں نا پینٹ سوہنی لگی، جٹ نے کہیا بئی میں وی پینٹ سمانی تے میں وی پینٹ پانی آ۔ ٹیماں واسطے صرف 2 منٹ the time آ، ٹیماں گراؤنڈے آ جاؤ، لطیفہ مکمل ہوئے گا۔ چوہدری صاحبہ جی، جٹ نے نا کپڑا لیا، کپڑا لے کے پینٹ سما لئی، پر جٹ سیگا دھوتی والا تے نالا بنھن والا۔ جدوں جٹ نے پینٹ پائی تے زپ لانی بھل گیا۔ جدوں اوہنے پینٹ سمائی سی نا، کوئی اینا کو کپڑے دا ٹوٹا بچ گیا سیگا، اوہنے گھرے رکھ لیا سی۔ اوہ ہن شہر گیا پینٹ پا کے تے دکاناں والے دیکھ دیکھ کے ہسن لگے، اوہ زپ کھلی سی۔ کہندا، تسیں ایہہ دیکھ کے ہسی جاندے آ، ہلے تاں ایڈا ٹوٹا گھرے پیا۔ آؤ جی، آؤ جی، آؤ جی، میں کپڑے دی گل کر رہیا۔ آؤ جی، ٹیماں ہن آ جاؤ، ٹیماں آ جاؤ کھیڈ میدان دے وچ۔ باقی تنویر بلا جی، تہانوں پتا بئی جھوٹھ آ جیہڑا پاکستان دے وچ تقریباً نمبر 1 تے جا رہیا۔ اک انگلینڈ دا بندہ ٹکریا، میں اوہنوں کہیا بئی اگر تہاڈے کسے دے سٹ لگ جاوے تے کنی کو دیر چ بندہ ٹھیک ہو جاندا؟ اوہ کہندا ساڈے فٹبال the player سی، اوہدے صبح نوں سٹ لگی، شام تک پرسونا ٹھیک ہو گیا، اینے چنگے ساڈے ڈاکٹر آ۔ اک امریکہ دا بندہ مینوں ٹکریا، میں کہیا تہاڈے اگر کسے دے سٹ لگ جاوے؟ اوہ کہندا ساڈے منڈا اک کبڈی کھیڈ رہیا سیگا، اوہدی صبح نوں بانہہ ٹٹی آ، شام نوں دوبارہ کھیڈن لگ گیا، اینے چنگے ساڈے ڈاکٹر آ۔ میں کہیا ایہہ تاں اتوں دی لے کے ایہناں نوں پینا پینا۔ میں کہیا بئی تہاڈے کیہڑے ڈاکٹر آ؟ ڈاکٹر تاں ساڈے آ پاکستان دے وچ۔ کہندے اوہ کداں؟ میں کہیا ساڈے اک بندہ لین گڈی تھلے آ گیا، اوہدی آہ دھڑ لتھ گئی، تھلے والا حصہ لہدا ہو گیا، اتے والا لہدا ہو گیا۔ میں کہیا ساڈے ڈاکٹراں نے پچھے بکری دا حصہ لا تا، اوہ بابے دا بابا بچ گیا، 2.5 کلو ددھ وی دیندا۔ کہندے ہو سکدا۔ جنی دیر ٹیماں نہیں آ رہیاں، اونی دیر سارے اپنے دل دے وچ کہنا، او آ۔ آؤ جی ٹیماں ہن آ جاؤ، ٹیماں آ جاؤ، مہربانی۔ مانی 79 والے نوں نیند آ رہی آ، ٹیماں آ جاؤ گراؤنڈے۔ جس بندے نوں بھائی نیند آ رہی آ، اوہ جا سکدا، ساڈے ول گھوریاں نہ وٹو۔ اسیں ٹیماں والیاں نوں کہہ ہی سکدے آں، ساڈے کول مائیک آ، ساڈے کول آ جاؤ یار، آ جاؤ، رب دا واسطہ۔ چیئرمین صاحب، اسیں انشاءاللہ ترلا کری جانا تہاڈے کہن، لیکن تہاڈے کہن تے آؤنا ٹیماں نے۔ انشاءاللہ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ سید وارث شاہ سرکار فرماؤندے آ نا، ساک ماڑیاں دے کھوہ لین ڈاڈھے، ان پجدے مونہوں نہ بولدے نی، نہیں چلدا وس لاچار ہو کے، موئے سپ وانگوں وس گھولدے نی۔ کہندے ماریے یا کہ آپ مریے، پئے اندروں باہروں ڈولدے نی، تے گن ماڑیاں دے سبھے رہن وچے، ماڑے ماڑیاں تے دکھ پھولدے نی۔ تے شاندار نوں کرے نہ کوئی جھوٹا، جھوٹا کرن کنگال نوں ٹوردے نی۔ تے وارث شاہ لتاڑی دے پئے ماڑے، مارے خوف دے مونہوں نہ بولدے نی، مارے خوف دے مونہوں نہ بولدے نی۔ بھائی جان، برائے مہربانی، سانوں جداں کمیٹی والے کہندے آ نا، اسیں اوداں ہی تہاڈے اگے ترلا کرن ڈئے آں۔ رب دا واسطہ، ٹیماں دوویں گراؤنڈ چ آ جاؤ۔ آہ میک پھڑ کے بندے بندے دی رن بننا پیندا وا۔ برائے مہربانی ٹیماں دوویں گراؤنڈ چ آ جاؤ۔ تہاڈے اگے رب دا واسطہ، ٹیماں گراؤنڈ چ آ جاؤ، دوویں ٹیماں گراؤنڈ چ آ جاؤ، دوویں ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ استاد عارف جٹ، استاد نوری، بھائی میاں عثمان مانی، چوہدری سہیل جٹ گھوڑے والا، بابر دھوبی، جیدی پہلوان، میاں رضوان، چوہدری صہیب جٹ، عدیل عرف دھیلو، عمران جٹ، رانا عدنان آرمی والا دھانا، میاں زبیر تے حسنین جٹ گھوڑے والا۔ ایہہ آ جی ساڈی ٹورنامنٹ کمیٹی۔ تے میرے سٹیج تے انکھاں والے، عزتاں والے، لجاں والے، بھاگاں والے جی بیٹھے آ، مالک نے عزت بخشی آ۔ سید وارث شاہ سرکار فرماؤندے نا، تیرے فضل دے باجھ نہ آس کائی، عدل ہویا تے مکھ لنگور دا اے۔ تیرے خاص حبیب دی مہر باجھوں، کجھ حال نہ چکنا چور دا اے۔ وت عز من تشاء، وت ذل من تشاء، لائق اوس نوں شان غرور دا اے۔ تے صاحب ہتھ وڈیائیاں ساریاں نیں، کجھ زور نہ ایس معذور دا اے۔ وارث شاہ ہووے روشن نام تیرا، کرم ہووے جے رب شکور دا اے، کرم ہووے جے رب شکور دا اے۔ ایہہ اللہ پاک نے عزت دتی آ۔ ساڈے جنے وی پردھان ساڈے سٹیج دی رونق بنے آ نا، اللہ پاک ایہناں نوں سلامت رکھے۔ کئی بندے تھلے بیٹھے ایویں اک دوسرے نوں کونیاں ماردے رہندے آ۔ رب دی ونڈ تے شرک نہیں کریدا، رب دی ونڈ تے خوش ہوئیدا۔ تسیں کسے ول ویکھ کے خوش ہووو، انشاءاللہ، انشاءاللہ تسیں وی اک دن خوش ہووو گے، کیونکہ جو چیز کسے نوں دینی آ، اوہی ملنی آ۔ ساڈے پاکستان دے وچ اللہ پاک سلامت رکھے ساڈی اس پنجابی قوم نوں، اللہ سوہنا سلامت رکھے۔ مہنگائی دے خلاف ہر بندہ گل کردا، لیکن صدقے جاواں اس قوم دے۔ جناب چوہدری رفیق گجر صاحب، گھیو آ جی دیسی 3000 روپے کلو۔ گل سوچیو جی، میں مذاق دے وچ نہیں کرن ڈیا۔ 3000 روپے کلو دیسی گھیو آ۔ ایہہ ہر بندہ کہندا بہت مہنگا ہو گیا دیسی گھیو۔ 1 کلو دیسی گھیو لیاندا ہووے، کم از کم 20 توں 25 دن بچے روٹی چوپڑ کے کھا سکدے آ۔ ایداں ہی آ نا جی؟ تے جیہڑا مزدوری کردا نا، اوہنوں وی چاہیدا اک واری دیسی گھیو لیا کے لازمی گھر رکھ لے تے اپنے بچیاں نوں کھواوے۔ اک مزدوری کرن والا دیسی گھیو نوں مہنگا کہی جاندا، 2300 روپئیے دا پیزا اٹھویں دن لیا کے نیانیاں نوں دیندا، لے وی اپنے جگر گردے خراب کر لو۔ 2300 روپیہ نہیں اج مہنگا لگدا، اج دیسی گھیو مہنگا لگدا۔ دیسی گھیو کھاندے سی ساڈے بابے، اوہ ویکھ بابے کداں بیٹھے بابے، اللہ پاک ایہناں نوں سلامت رکھے۔ ساڈے بابے، اللہ پاک ایہناں دیاں پگاں سلامت رکھے۔ مغرب ویلے دے میں دیکھیا کہ بابے ایداں ہی بیٹھے آ، اوہناں نوں نہیں شوگر، اوہ نہیں پیشاب کرن اٹھے۔ کسے دا وچ نکل گیا ہووے میں کہہ نہیں سکدا، لیکن کوئی بابا اٹھیا نہیں اللہ دی مہربانی نال۔ اللہ پاک ساڈے بابیاں نوں سلامت رکھے۔ بابا جی، بچپن دے وچ لنگھیاں جیہڑیاں گھڑیاں چیتے آؤندیاں نیں، کدی کدی تے ہور وی گلاں بڑیاں چیتے آؤندیاں نیں۔ ماں دے نال رس جانا، اج میں پہلی روٹی کھانی آ، اج وی مینوں نکیاں نکیاں اڑیاں چیتے آؤندیاں نیں۔ تے سکولے جانا منڈیا، اک دوجے نال لڑ پینا، اک دوجے نوں لاؤنیاں جیہڑیاں تڑیاں چیتے آؤندیاں نیں۔ تے کانے دے نال ٹلی بنھ کے اگ کھکھر نوں لائی سی، فیر جنیاں بھونڈیاں مونہہ میرے تے لڑیاں چیتے آؤندیاں نیں۔ پیو تے اپنے بوٹاں نوں چوگا دین لئی اندر وڑیاں سن، اوہ بوہا ڈھو کے جیویں چڑیاں پھڑیاں چیتے آؤندیاں نیں۔ تے میرے کولوں ٹٹ گیا سی حقہ اپنے بابے دا، فیر بابے جنیاں ماریاں لک وچ نڑیاں چیتے آؤندیاں نیں۔ تے اونج تے بڑے ولیمے کھادے، پر ایہدے وچ شک کوئی نہیں، بےبے دے ہتھ دیاں آلو وڑیاں چیتے آؤندیاں نیں۔ لو جی، ٹیم آ گئی گراؤنڈ دے وچ۔ استاد نصیر جٹ، چوہدری غلام دستگیر نمبردار، چوہدری اکبر علی باؤ باجوہ۔ ٹیم آ گئی قادر آباد، قادر آباد۔ اور ٹیم آ گئی ایس سمیں قادر آباد کبڈی کلب، استاد نصیب جٹ، آ گیا ریحان جٹ، آ گیا ہارون جٹ، 75 والا ججی، آ گیا علی 75 والا، آ گیا وچ میدانے شاہدا گھوڑا۔ ایس سمیں منڈا قصائیاں دا نویں لاہور والا ببر شیر، اور وچ میدانے اسامہ جٹ۔ اور قادر آباد کبڈی کلب والے ایس سمیں ببر شیر اور کھیلا باجوہ، سیہوال دی دھرتی والا گبھرو ایس سمیں وچ میدان دے۔ ایس سمیں قادر آباد کبڈی کلب، استاد نصیر جٹ دی اکیڈمی۔ اور بہت شکریہ میاں بلال اشرف صاحب ڈنڈیال والے، اوہناں ولوں 50,000 روپے دا تعاون سانجھا میلہ کمیٹی دے نال۔ میاں بلال اشرف صاحب، رئیس اعظم 276، جیمبے ڈنڈیال، اوہناں ولوں کمیٹی دے نال 50,000 روپیہ تعاون سانجھا ہویا، بہت شکریہ اور زندہ باد۔ جناب چوہدری رفیق گجر صاحب، انشاءاللہ MPA، stage دی بنے ہوئے زینت، نال جناب چوہدری عبدالرزاق گجر صاحب، صدر آئل ڈپو فیصل آباد، چوہدری بلال گجر صاحب، پیر سید اشفاق شاہ صاحب، بہت شکریہ۔ جناب ڈاکٹر عثمان صاحب مونگی بنگلے والے، چوہدری شہباز صاحب منڈی والا۔ قابل عزت، قابل احترام بریگیڈیئر میاں مدثر صاحب، چوہدری رفیق گجر دے سجے بازو بن کے آئے، ویر بن کے نال اپڑے آ۔ دس دنیا دی اس دکانوں کیہڑا ہار شنگار نہیں لبھدا، کیہڑا پھل تے کیہڑا میوہ جیہڑا اس گلزار نہیں لبھدا، کیہڑا ہیرا کیہڑا موتی جیہڑا اس بازار نہیں لبھدا۔ اعظم جے نہیں لبھدا، بس اک سچا یار نہیں لبھدا۔ ایہہ چوہدری رفیق گجر صاحب دے گوڑھے متر آ، بریگیڈیئر میاں مدثر صاحب، ڈاکٹر حماد صاحب سول ہسپتال گوجرانوالے، ڈاکٹر سرفراز صاحب الائٹ ہاسپٹل والے، ساڈی پریا دے پردھان بنے آ۔ اللہ پاک عزت دیوے۔ انشاءاللہ، انشاءاللہ، زبان خلق نقارۂ خدا، PP 120 دے MPA Chaudhry رفیق گجر۔ بندے دا کردار بولدا ہوندا، بندے دا کردار بولدا ہوندا۔ جیہڑی راہ وچ دھوکا دیوے گڈی نہیں اوہ گڈا ہوندا، جیہڑی راہ وچ دھوکا دیوے گڈی نہیں اوہ گڈا ہوندا۔ کلیشی بندے دا گھر دے اندر باہر پھڈا ہوندا۔ قداں یا فیر عمراں ویکھ کے وڈ تے چھوٹ نہ منیں، بندہ اوہی ہوندا جیہڑا گلاں دے نال وڈا ہوندا، بندہ اوہی ہوندا جیہڑا گلاں دے نال وڈا ہوندا۔ چوہدری رفیق گجر گل تے جنہاں یاراں نال بہندے آ، اوہناں دے نال مشکل ویلے کھلوندے وی آ۔ اللہ پاک عزت دیوے، زندگی تندرستی دیوے۔ ہاں جی، بہت شکریہ جناب میاں بلال اشرف صاحب آف سعودی عربیہ، جناب چوہدری انور چنگیاڑا، اوہناں دے یار، اوہناں ولوں 50,000 روپیہ تعاون سانجھا ہویا۔ 159 گابے گنگو مال والے کبڈی کپ تے 50,000 روپیہ تعاون سانجھا ہویا۔ بہت شکریہ میاں بلال اشرف صاحب، 276، جیمبے ڈنڈیال، حال مقیم سعودی عربیہ۔ آؤ جی، وادھو بندے باہر آؤ، ہن میچ شروع کرائیے۔ حافظ فریاد عطاری کبڈی کلب ٹیم آ جاؤ۔ حافظ فریاد عطاری کبڈی کلب۔ سر سٹ وڈیاں دی گل سدا منی دی، سر سٹ وڈیاں دی گل سدا منی دی۔ چوہدری صاحب، سر سٹ وڈیاں دی گل سدا منی دی۔ جواک دی تے رن دی آکڑ نہیں او بھنی دی۔ تے پارس بے نسلے نوں یار نہیں بنائی دا۔ سستی لے کے کدی وی پگ نہیں او بنھی دی، سستی لے کے کدی وی پگ نہیں او بنھی دی۔ کیونکہ گل بندے نوں وڈا کردی، گل بناوے نکا۔ گل ہی سر تے پگ بناوے، گل لواوے ٹکا۔ تے حقہ پیندے بابے نے مینوں ایہہ گل دسی، بے گلاں بے انکھا بندہ جیویں تماکو پھکا، بے گلاں بے انکھا بندہ جیویں تماکو پھکا۔ ہن ٹیم آؤ جی، حافظ فریاد عطاری 371 والی ٹیم آؤ گراؤنڈ دے وچ۔ تیل بام گریس جیہنے لائی ہوئی، منڈا باہر ہونا۔ استاد نسیم جٹ جی، غور کر لیو ذرا، تیل بام گریس منڈا باہر۔ حافظ فریاد عطاری صاحب، غور کر لیو، تیل بام گریس منڈا باہر۔ کھیڈنا نہیں، کوئی پوائنٹ نہیں دینے۔ ٹورنامنٹ کمیٹی بھائی عارف جٹ ہے، ساڈے فوجی صاحب، ساڈے استاد محترم استاد نوری ولوں، ساڈے چوہدری سہیل جٹ گھوڑے والا تے میاں عثمان مانی سعودی عرب والا شہزادہ تے پوری ٹورنامنٹ کمیٹی ولوں آؤن والے سارے سجناں دا شکریہ جنہاں نے اینا قیمتی سماں کڈھیا۔ اج ہر بندہ اپنے بازار سجاؤن دے وچ لگا ہویا سرکار دی آمد دی خوشی دے وچ۔ بڑی گل آ، منڈیاں نے ٹائم کڈھ کے ساڈے میلے دی رونق بنائی آ۔ اللہ پاک سلامت رکھے۔ گگو مال، رب کرے گگو مال دی دھرتی اتے بھورا جنا دکھ نہ ہووے، اک وی سکا رکھ نہ ہووے، اونتر جانی بھکھ نہ ہووے، کوئی وی سنجی ککھ نہ ہووے۔ رب کرے گگو مال دی دھرتی اتے بھورا جنا دکھ نہ ہووے۔ باؤ، باؤ، اچھا، ادھروں وقاص۔ ناں دسو۔ کیہڑا پنڈ آ؟ رکھ پورا۔ کراچی دے آ۔ آ بندے سارے باہر آؤ جی۔ میاں طاہر رفیق جی، آ بندے سارے باہر کڈھنے آ تسیں۔ ایتھے آ جاؤ، کرسیاں تے آ جاؤ بھا جی، کرسیاں تے آ جاؤ۔ بہت شکریہ، کرسیاں تے آ جاؤ شہزادے، کرسیاں تے آ جاؤ۔ آؤ جی آؤ، حافظ فریاد طارق کبڈی کلب آؤ میدانے۔ حافظ فریاد طارق کبڈی کلب۔ دو تن منڈے آ گئے آ، باقی وی سارے آ جاؤ، مہربانی۔ حافظ فریاد طارق صاحب، ایس سمیں فائنل مقابلہ تے فائنل میچ یارو شروع ہویا۔ دوناں ٹیماں دا دل ہے دھک دھک کردا، کیہڑا ودھ ریڈاں پاؤندا۔ دیکھو ودھ جپھے ہے کون کڈھدا، پتہ اج لگو۔ 159 والا کپ ہے کون چکدا، پتہ اج لگو۔ تے جت دے نشان سدا گڈے جاندے جھنڈے نال۔ چار ہی طریقے نال کم کرے بندہ، پیار نال، شوق نال، لالچ یا ڈنڈے نال۔ چار ہی طریقے نال کم کرے بندہ، پیار نال، شوق نال، لالچ یا ڈنڈے نال۔ لو۔ بہت شکریہ۔ ساڈی آئی جے پریاں دے پردھان، فائنل دے مہمان خصوصی ٹیم آ جاؤ بھا جی، حافظ فریاد طارق صاحب 371 دی ٹیم لے آؤ۔ ساڈی پریاں دے پردھان، ساڈے ون مین آرمی چوہدری رفیق گجر، انشاءاللہ، انشاءاللہ، MPA PP 120، اوہناں دے نال ساری سنگت دا بہت سارا شکریہ۔ جھوٹ تے سچ، چوہدری رفیق گجر جی، جھوٹ تے سچ وکھو وکھ، ہیرا کچ وکھو وکھ، لیڈر تکڑی پائے او سجنا، بندے کھچ وکھو وکھ۔ اسیں اپنا لیڈر منیا چوہدری رفیق گجر نوں، پریاں دا پردھان آ۔ اللہ پاک عزت دیوے، زندگی تندرستی دیوے۔ بہت سارا شکریہ چوہدری رفیق گجر جی، تسیں اپنے او، ساڈا مان رکھیا۔ گگو مال دی عزتاں لجاں والی بھاگاں والی دھرتی مان کردی اے کہ تسیں اپنے او۔ ساڈی پوری ٹورنامنٹ کمیٹی حافظ فریاد عطاری صاحب تہاڈی اڈیک کر رہی اے، برائے مہربانی ٹیم لے آؤ۔ حافظ فریاد عطاری 371 والیو، ٹیم لے آؤ گراؤنڈ چ، ٹیم لے آؤ بھا جی گراؤنڈ چ، ٹیم لے آؤ گراؤنڈ چ، ٹیم لے آؤ گراؤنڈ چ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، رب دا واسطہ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ کہندے شرم، سیانت اتے سادگی، تنے گہنے ہوندے ایہو مٹیار دے، تے گھرے آ کے چلھے ول جھاکدا، او لکھ لعنت آ ایہو جیہے یار تے۔ تے جیہڑا چلیا نہ لوڑ پین تے، پیسے دکھدے آ لائے ہتھیار تے، تے کسے دے ڈگیاں نہیں ڈگدے، بس رب چھڈے ڈور نہ۔ چپ کیتے آؤندے نہیں او خسرے، تے رولا پا کے آؤندے کدی چور نہ، تے درختاں نوں لگدے نہیں حوصلے، تکڑی چ تولے جاندے زور نہ۔ ساڈے کمبوہ برادران نے حوصلے دی اخیر کیتی آ 10,000 روپیہ۔ ساڈی کمنٹری باکس دے وچ ایہناں نے کہیا جی تہاڈا مان سمان ہوؤگا دوواں کمنٹیٹراں دا، چوہدری عبدالخالق کمبوہ، جناب قابل عزت چوہدری حاکم کمبوہ، جناب قابل عزت چوہدری کاشف کمبوہ، چوہدری قربان کمبوہ، چوہدری طارق کمبوہ۔ ایہناں لاجپالاں ولوں 5-5 ہزار روپیہ کمنٹری باکس دے وچ ساڈے واسطے اعلان ہویا جی، تہاڈا مان سمان ہوؤگا آخر تے۔ تے چوہدری جمیل گجر، چوہدری اسد گجر 99 والا، ساڈے لاجپالاں ولوں کبڈی دے عشق دا تے میرے ورگے نکمے دا مان سمان ہوؤگا کالو دہی والے میلے تے، کالو دہی والے میلے تے۔ سکندر، توں ویڈیو بنا لئیں، تیرا وی کچھ کراں گے انشاءاللہ، کہہ کے بنا لا نا۔ لو جی، ٹیم آ گئی آ، حافظ فریاد عطاری 371۔ چل وی 371۔ یار، اک کوچ دے علاوہ باقی بندے نا باہر ہی رہیو، مہربانی کریو ذرا۔ ایہہ تے ہر پلیئر نال اک کوچ تریا آؤندا۔ اور زندہ باد حافظ فریاد عطاری کبڈی کلب۔ یار، آہ بندے کاہتوں نہیں جان ڈئے وچ گراؤنڈ دے؟ 18 کوچاں، 11 پلیئر۔ او بھائی، کمیٹی والے کتھے آ؟ چلو جی، ایس سمیں آ گیا عرفان شیخ، رانا زبیر ایکم اور سیمی فائنل the best جاپھی آ گیا کاکا جٹ، مطلوبہ کھتراواں والا، جیہنے 2013 چ او سکھی سراواں والے نوں انڈیا جا کے جپھے لائے سی۔ مطلوبہ جی، اک واری ہتھ کھڑا کرنا، تاڑی مارو یار مطلوبے واسطے تاڑی۔ آہ 2013 دے ورلڈ کپ دے وچ آہ سکھی سراواں نوں جپھے لاؤن والا بندہ۔ لو جی، چوہدری رفیق گجر ولوں اعلان سن لو۔ میرا خیال قادر آباد ایہناں دے حلقے چ نہیں آؤندا۔ چوہدری رفیق گجر ولوں حافظ فریاد عطاری دے ہر ساہی نوں، ہر جاپھی نوں، ہر کبڈی تے 500-500۔ ہن آپے ہی ترے آؤنا تسیں۔ 500-500 ہر جاپھی نوں، ہر کبڈی تے ہر پلیئر نوں۔ آپے ہی ترے آیو چوہدری رفیق گجر ولوں۔ ہاں جی بھائی جان، بالکل ٹھیک آ۔ بھا جی، کوئی بندہ گراؤنڈ چ نہیں سانوں چاہیدا اک کوچ توں علاوہ۔ کئی ایویں ہی، ایویں ہی، ایویں ہی وچ وڑ جاندے، اوہ باہر نکلیو برائے مہربانی۔ کوئی اک کوچ۔ برائے مہربانی اس توں علاوہ کوئی بندہ گراؤنڈ چ نہیں چاہیدا۔ کمیٹی ولوں اعلان آ۔ ہاں جی، آ جاؤ بھائی، سارے بندے باہر آ جاؤ۔ بہت شکریہ چوہدری شہباز ساپا منڈی والا، حاجی زاہد تبسم، میاں قاسم برانڈ آف 246، جناب میاں فہیم افضل برانڈ 246۔ ایہہ چوہدری ساپے منڈی والے دے یار اپنے ہوئے آ، ڈاکٹر عثمان فریاد صاحب آف مونگی بنگلہ اور جناب چوہدری رفیق گجر صاحب، انشاءاللہ MPA، اوہناں ولوں 1.5 لکھ روپیہ میلہ کمیٹی دے نال تعاون سانجھا ہویا اور لکھ روپیہ حافظ فریاد تاری کبڈی کلب واسطے سیمی فائنل توں ون ہون دی خوشی دے وچ لکھ روپیہ انعام حافظ فریاد تاری کبڈی کلب واسطے، زندہ باد۔ بہت شکریہ جناب چوہدری بلال گجر صاحب، چوہدری عبدالرزاق گجر صاحب، کہ تسیں آئے ہو، میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاہیوں دل پیا بھنگڑے پاؤندا اے، ہن ڈھول خوشی دے وج گئے نیں، کہ تسیں صبح دی پاک ہوا ورگے، ساڈے پنڈ نوں جاندے راہ ورگے، تہانوں بھلیے وی تاں کیویں بھلیے، تسیں آؤندے جاندے ساہ ورگے۔ اور تہانوں بھلیے وی تاں کیویں بھلیے، تسیں آؤندے جاندے ساہ ورگے۔ آؤ جی، اک اک کوچ وادھو، سارے بندے باہر آ جاؤ۔ چوہدری سہیل جٹ، استاد نوری، چوہدری عارف جٹ کونسلر، جناب میاں ماجد، شکریہ میاں طاہر رفیق آف UK، جناب چیئرمین چوہدری شفیق، چیئرمین چوہدری سہیل جٹ، چوہدری ارشد گھوڑے والا، میاں عثمان مانی، ایہناں متراں نے میلہ ترتیب دتا۔ جناب رضوان چھانا، چوہدری علی صاحب، چوہدری سہیل جٹ۔ لالا اختر، انٹرنیشنل ہاکی پلیئر، اولمپیئن، اس پنڈ دا ایہہ پردھان، اس پنڈ دی شان۔ ٹیماں لین اپ آؤ جی، گگومال دی شان آ لالا اختر ٹونی۔ لو جی، مہمان جان گئے۔ چوہدری رفیق گجر صاحب، گراؤنڈ چ جانا پینا جی ساڈے۔ اچھا، تسیں نہیں جی جانا، ایہناں نے ہاف چ۔ اچھا، 10,000 والے۔ آہ دیکھ ذرا، ساڈی بچیاں دی روزی رب سدھا کرن لگا۔ آ جاؤ وی 10 ساڈے UK والے شہزادے کمبوہ برادران، ٹیماں دوویں لین اپ ہووو جی۔ چوہدری حاتم کمبوہ، چوہدری خالق کمبوہ، چوہدری کاشف کمبوہ، چوہدری قربان کمبوہ، چوہدری طارق کمبوہ، ساڈے لجپال پردھان UK والے جان گے گراؤنڈ دے وچ۔ ایہناں لجپالاں ولوں ساڈے کمنٹری واسطے 5-5 ہزار روپے دی اناؤنسمنٹ ہوئی ہے جی۔ بہت شکریہ جناب۔ ساڈے کمبوہ برادران گراؤنڈ دے وچ تشریف لے کے جا رہے، چوہدری خالق کمبوہ، چوہدری کاشف کمبوہ، چوہدری قربان کمبوہ، چوہدری حاتم کمبوہ۔ ساڈے بزرگ، ساڈے وڈے، بہت شکریہ جناب کمبوہ برادران UK والے۔ آہا، لو کمبوہ بردر ایس ویلے ہینڈ شیک کرن گے ایہناں ببر شیراں دے نال۔ ٹیماں لین اپ ہو جاؤ، ٹیماں ہو جاؤ لین اپ۔ زندہ باد میاں زبیر انجم، زندہ باد۔ چوہدری سہیل جٹ دا میلہ، چوہدری عارف جٹ دا میلہ، چوہدری سہیل جٹ، چوہدری ابوبکر منڈی والا، چوہدری سابا منڈی والا۔ اج 159 گابے گگومال والا کبڈی کپ، کمبوہ بردر، چوہدری خالق کمبوہ، چوہدری حاکم کمبوہ، اوہناں دے نال نال چوہدری عمران کمبوہ، چوہدری قربان کمبوہ، ایہناں ببر شیراں دے نال کرن گے ہینڈ شیک، کرن گے ملاقات۔ ٹیماں لین اپ ہو جاؤ جی، لین اپ۔ قادرآباد اور حافظ فریاد تاری کبڈی کلب۔ 10,000 روپیہ جناب کمبوہ بردر اوہناں ولوں، بہت شکریہ۔ جناب چوہدری حاکم علی کمبوہ صاحب، چوہدری خالق کمبوہ، چوہدری عمران کمبوہ، چوہدری قربان کمبوہ آف UK۔ اوئی، میں تاں ڈر گئی۔ لو ڈھول دی تھاپ تے بھنگڑے پیندے ہوئے۔ آہ دیکھ، اپنا مال آ گیا۔ چوہدری صاحبہ کمبوہ منڈی والا۔ آہا، آ گئے آ ساڈے چیف گیسٹ۔ اور زندہ باد حاجی صاحب تبسم، برانڈ آف 246، اور برانڈ آئے آ ساڈے چوہدری صاحب منڈی والے دے یار، میاں قاسم اسلم برانڈ آف 246، میاں فہیم افضل برانڈ آف 246، ڈاکٹر عثمان فریاد آف مونگی بنگلہ، زندہ باد۔ ڈاکٹر فریاد صاحب، ڈاکٹر عثمان فریاد صاحب، بہت شکریہ۔ مزمل گجر صاحب سٹیج تے رابطہ کرن، مہربانی۔ بھائی مزمل گجر سٹیج تے رابطہ کرن، مہربانی۔ لو کمبوہ بردر، ایس سمیں ہینڈشیپ کردے ہوئے جناب کمبوہ بردر۔ ہاں جی، ساڈے برانڈ آف 246، میاں تحسین صاحب 246 والے، میاں فہیم افضل صاحب، میاں قاسم اسلم، حاجی زاہد تبسم، چودھری صاحبے منڈی والے دے یار آئے ہوئے آ۔ کل وی ایہناں نے نوٹاں دا مینہ پایا ایس دھرتی تے، اج فیر نوٹاں دی بارش کردے ہوئے۔ آتش بازی، ساڈا برانڈ استاد نوری آتش باز۔ استاد نوری، پنڈ پٹاکے پائی جانا۔ استاد نوری دا اک نام آ آتش بازی دے وچ، استاد نوری۔ استاد نوری، نوری پوری والی سرکار لاہور والے۔ جداں ساڈے جٹ زمیندار کہندے آ، ساڈے گھر دا ددھ آ، استاد نوری کہہ سکدا ساڈے گھر دیاں چھولیاں۔ ہاں جی، استاد نوری اک برانڈ آ ساڈے کھیڈ کبڈی دا، اپنے سمیں چ تگڑی کبڈی کھیڈی آ۔ زندہ باد جناب چودھری ابوبکر منڈی والے، چودھری صاحبہ منڈی والا، اوہناں دے بھانجے لیندے ہوئے سواد کھیڈ کبڈی دا۔ حاجی عابد علی عابد صاحب، بہت شکریہ اور زندہ باد۔ ہاف سمیں دے وچ ساڈے چیف گیسٹ ہینڈشیپ کرن گے۔ فائنل دے مکھ، فائنل دے پردھان چودھری رفیق گجر، چودھری عبدالرزاق گجر، چودھری بلال گجر، ایہہ ہاف سمیں دے وچ ساڈے فائنل دے چیف گیسٹ ہینڈشیپ کرن گے اور ساڈے کمبوہ بردر، کمبوہ بردر۔ لو ساڈے کمبوہ بردر ایس سمیں ہینڈشیپ کردے ہوئے ایہناں بپر شیراں دے نال۔ یار سچی مچی تراہ نکل جاندا۔ اوہ اک واری لاہور بمب چلیا تے بندے شہید ہو گئے تے اوہناں لئی حکومت نے 5-5 لکھ روپیہ دتا۔ لاگے اک پنجابی کھڑا سی، کہندا جی جنہاں دا تراہ نکلیا اوہناں نوں وی 10-10 ہزار دیو۔ آ گئے ساڈے کمبوہ بردر، جناب چودھری حاکم علی کمبوہ۔ جناب کمبوہ بردر، 10,000 روپیہ، 5-5 ہزار روپیہ دوناں اناؤنسراں واسطے۔ بہت شکریہ جناب چودھری حاکم علی کمبوہ صاحب، جناب میاں عثمان مانی، میاں زبیر، چودھری سہیل جٹ، استاد عارف جٹ۔ بہت شکریہ۔ ساڈی پریا دے پردھان جناب ساڈے کمبوہ برادران یو کے والے، اوہناں ولوں 5-5 ہزار روپیے دی اناؤنسمنٹ ہوئی آ۔ بہت شکریہ جناب۔ ساڈے لجپال پردھان یو کے والے، ساڈے دوواں کمنٹیٹراں واسطے محبتاں دا بہت سارا شکریہ۔ یو کے والے جناب چودھری حاکم کمبوہ، چودھری خالق کمبوہ، چودھری کاشف کمبوہ، چودھری قربان کمبوہ، ایہناں ولوں ساڈے واسطے مان سمان دا اعلان ہویا جی۔ بہت شکریہ جناب کمبوہ برادران، اللہ پاک عزت دیوے، زندگی تندرستی دیوے، محبتاں دا شکریہ۔ کہندے نا، کنجوس دی کوئی بکت نہیں ہوندی، بھاویں ہووے کلین شیو، بھاویں رکھی ہووے مچھاں داڑھی، خرچیلے بندے دی قدر ہوندی ہمیشہ۔ سخی نوں سجدی سرداری۔ کبڈی میدان وچ تشریف لیائے ساڈے عزتاں لجاں والے پروہنے، تہاڈی بڑی عزیزداری جناب۔ یو کے والے ساڈے شہزادے دوواں ٹیماں نال دست پنجہ کر کے، شیک ہینڈ کر کے اپنی کرسی صدارت تے آ گئے آ تے میچ ہون لگا فائنل سٹارٹ۔ پٹاکے لگے آ پین، پٹاکے لگے آ پین۔ بلے بلے ہوؤگی انشاءاللہ۔ مطلوب علی مطلوبہ، دیکھ ذرا شیرِ پاکستان تیاری کردا ہویا۔ مطلوب علی مطلوبہ 47 کھترانواں والا انٹرنیشنل کبڈی کھلاڑی۔ بلے بلے ہوؤگی اج اس دھرتی تے انشاءاللہ۔ اج ویکھی جاویں سجنا، دل ویکھ ویکھ نہیں رجنا۔ ودھ دل دیاں جھڑپاں ہونیاں، شیراں دیاں جھڑپاں ہونیاں، بدلاں نے چڑھ چڑھ گجنا، دل ویکھ ویکھ نہیں رجنا۔ یو کے والیو، بہت شکریہ، تسیں ساڈے ورگے نکمیاں نوں اس قابل سمجھیا، اناؤنسمنٹ کرائی اے ساڈے واسطے مان سمان دی، بہت سارا شکریہ کمبوہ برادران یو کے والے۔ استاد نوری جی، میچ ہن شروع کرا دیو۔ میچ کہندے فائنل آ، ایہناں پٹاکے پینے آ کہ پین گے بھنگڑے۔ بھنگڑے تے ڈھول ہن وجوگا۔ بئی مرزے دی پگی وانگوں کیہڑا ہن بھجوگا۔ بئی کیہنے کیہنے ڈنڈ مارے، کیہنے کیہنے بیٹھکاں، کیہڑا اودوں کھاندا رہیا گھیو دیاں چوریاں، تے کیہدیاں ڈولیاں تے اج اوہ مور پیلاں پاؤگا۔ کیہڑا جو کڈھے گا سانھاں نوں وی گھوریاں۔ تے ودھیا خطاب دا، ودھیا کھڈاری دا خطاب، اوہ کیہدی جھولی پیندا اے۔ آساں اج کس دیاں ہون گیاں پوریاں، آساں اج کس دیاں ہون گیاں پوریاں۔ تے پھپ گیا کوڈی دا میدان مترو، ودھ ودھ گبھرو جوان مترو، لاڈاں نال ماپیاں سنبھالے ہوئے نیں، مکھناں دے نال پت پالے ہوئے نیں۔ تے پڑ وچ آؤن جد شیر گجدے، ویکھ ویکھ ویریاں دے کن وجدے۔ ایہناں نال دیس دی پچھان ہوندی اے تے دنیا دے وچ اچی شان ہوندی اے۔ آہ دنیا دے وچ اچی شان ہوندی اے۔ کہ پہلاں سی ککھاں دی، فیر ہوئی لکھاں دی، ہن پہنچی کروڑاں تے۔ اوہ وی کوڈی کھیڈن لگ گئے، اوہ جیہڑے کھڑدے سی موڑاں تے، اوہ وی لگ گئے کوڈی کھیڈن، جیہڑے کھڑدے سی موڑاں تے۔ ہیں؟ ہیں؟ جا، کنا سرما پایا جداں پنگھوڑے نوں تیل دتا ہوندا۔ اور انشاءاللہ جناب چوہدری نوید کونسلر اور جناب چوہدری عارف جٹ کونسلر، اوہناں ولوں اعلان آ، 1 مہینے بعد، ٹھیک 1 مہینے بعد انشاءاللہ فیر ایس لیول the ہی ٹورنامنٹ ہوئے گا۔ اک واری تاڑی مارو، تاڑی، تاڑی، تاڑی۔ چوہدری عارف جٹ کونسلر، چوہدری نوید کونسلر، اوہناں ولوں اعلان آ، ٹھیک مہینے بعد انشاءاللہ فیر ایسے لیول the tournament ہوئے گا۔ اور انشاءاللہ 3-4 ستمبر۔ اللہ پاک ایہناں لجپالاں دی زندگی تندرستی دیوے، اللہ پاک ایہناں دی ساہواں دی خیر رکھے۔ ایڈا وڈا اعلان جدوں کراؤن تے اوہناں دی ساہواں دی خیر منگی دی ہوندی آ۔ بندے دا اک لمحے دا نہیں پتا۔ مولا علی سرکار دا فرمان آ، اک لمحے توں بعد غریبی، اک لمحے توں بعد بیماری آ سکدی آ۔ مولا سرکار دا فرمان آ۔ اللہ پاک ایہناں نوں صحت دیوے، زندگی تندرستی دیوے۔ ایداں ہی ماں کھیڈ کبڈی دے میلے لگدے رہن، ایہناں پردھاناں دیاں محبتاں ہوندیاں رہن۔ زبیر، ایتھے کوئی چیز نپن ڈیا؟ تیرا لاؤنا حساب میں، آ جا ذرا۔ میچ دے وچ میں صرف کمنٹری کرنی آ، میں اک گیا واں پرچیاں پڑھ پڑھ کے۔ ایہہ رانا ایکم آ جی، 98 جیندے دلی والا، چوہدری رفیق گجر صاحب سپانسر اے سکندر شیر دے۔ رانے جنید نوں وی نہیں بولن دینا، ایہہ وی میں دس دتا تہانوں۔ ہاں جی، فائنل میچ۔ سینکڑ انعام جی، سینکڑ انعام۔ ساڈے کمبوہ برادران، اوہناں ولوں ایس ٹورنامنٹ کمیٹی واسطے سینکڑ انعام۔ بہت شکریہ جناب یو کے والے۔ ہن بھائی جان میچ کرنا میں، مہربانی۔ چلو جی، چلو سٹارٹ کراؤ میچ بھا جی۔ جی پانی پہنچاؤ جی گراؤنڈ چ پانی، کمیٹی والیو، بھائی عمران عثمان مانی، چوہدری سہیل جٹ جی، پانی دیو گراؤنڈ چ۔ کتھے بھائی بابر؟ پانی دیو، پانی، پانی۔ گراؤنڈ چ پانی دیو۔ پچھوں بندے تھلے بہہ جان، ہوا تے اگے لگن ڈئی، مینوں ایتھے ٹھنڈ لگن ڈئی۔ پچھوں بندے نہیں نا کسے پاسے ہوندے، ہوا لگے دیندے نہیں۔ ایہہ مالک دی ونڈ آ جی بزرگو، ایہہ اللہ تے اللہ دے رسول دی ونڈ آ، ٹینشن نہ لو۔ ایہہ مالک دی ونڈ آ، اوہنے رکھے ہر بندے۔ پریشان نہ ہووو تسی، مالک دی ونڈ آ۔ 10 منٹ توں بعد واٹر بریک ہوئے گی۔ اللہ پاک دے کماں دے وچ وی لوک نہیں راضی، دسو۔ اللہ پاک عزت دیوے جی تہانوں۔ چلو جی، چلو شہزادیو، چلو۔ پانی آ رہیا یار۔ بھائی بابر، پانی دے دیو منڈیاں نوں یار۔ شروع کرا لو ہن میچ۔ شاباش، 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 سٹارٹ کراؤ میچ یار، سٹارٹ کراؤ۔ بابا عادل، ایدھر آ بابا عادل۔ لو جی، پہلی کبڈی پاؤن واسطے آ گیا عدنان دانا جٹ۔ ہاں جی، شروع جی۔ جی بسم اللہ۔ جاپھی سدھے ہووو، جاپھی سدھے ہووو۔ ادھر والیا تھوڑا جیہا پچھے ہو جا یار۔ باؤ جٹیانہ علی۔ بی are be والا مرزا مجاہد، مرزا مجاہد لائیو جڑے ہوئے آ اج۔ مانی رجیانے والا مرزا صاحب، تہاڈے کلب دا شہزادہ دھوڑاں پٹن ڈیا۔ چل وی منڈیا۔ کیہدی اے پہلی کبڈی بھا جی؟ حافظ صاحب دی۔ چلو جی، عدنان جٹ پہلی کبڈی پاؤن واسطے جاؤگا۔ نہیں کھڑ سکدا۔ باؤ جٹیانہ کہندا میں کھڑوں گا۔ اسیں آہ دیکھ ذرا فخر رندھاوا، فخر رندھاوا، کاشی سندھو دا منڈا شاگرد آ۔ نمبر ہو گیا جی عدنان دانے جٹ دا، نمبر ہو گیا دانے جٹ دا۔ آ گیا، آ گیا منڈا علی، علی کالے 75 والا۔ چاراں جاپھیاں دے وچوں اک توں ودھ کے اک ہیرا پت کھڑا۔ مطلوب علی مطلوبہ اک کنی تے، اگے رانے زبیر اک ورگے، شیخ عرفان لگا۔ نمبر ہو گیا علی دا، نمبر ہو گیا علی دا۔ چیمے چٹھے جٹ کبڈی کھیڈدے نیں، اوہ کڈھ چھڈدے نیں وٹ کبڈی کھیڈدے نیں۔ تے گجر مہر رانے سارے جی، اوہ دسو کیہڑے گھٹ کبڈی کھیڈدے نیں۔ ایہہ پنجاب دے کھیڈاں دی رانی اے، رحمانی تیلی بٹ کبڈی کھیڈدے نیں۔ ہنسا ڈوگا، آہ دیکھ ذرا، آہ لگ گیا منڈا فخر رندھاوا، رندھاوا، کاشی سندھو دا مان، بھکھپورے دی دھرتی، فخر رندھاوا، رندھاوا۔ آہ ٹکدی نہیں دنیا، ٹکاؤنی پیندی آ، بلے بلے ہوندی نہیں، کراؤنی پیندی آ۔ نمبر ہو گیا فخر رندھاوے دا، نمبر ہو گیا فخر رندھاوے دا۔ اگلی کبڈی کیہڑا منڈا پاؤگا؟ اگلی کبڈی پاؤگا لو کبڈی پائے گا وقاص۔ فخر رندھاوے ایدھر آ۔ چوہدری عارف جٹ ولوں 500، چوہدری رفیق گجر، اوہناں ولوں وی 500 جاندا پیا۔ کبڈی وقاص دی آ، منڈا بھکھپورے والا، کاشی سندھو دا شاگرد آ۔ آہ دے کاکا جٹ، صاحب چک والا ٹرائیاں، صاحب چک والے دی ٹرائی، پوائنٹ وقاص جٹ دا، پوائنٹ ریڈر دے حصے۔ انگلی کھڑی پئی دسدی اے، ددھ چنگیا مجھاں بوریاں دا، پوائنٹ ہو گیا کمانڈر دا۔ کبڈی پائے گا دانا جٹ، پنڈ منڈے دا 303 کافے اور ٹوبے دی بکل دے وچ وسیا ہویا نگر، دانا جٹ بدھا ہویا کھیڈ میدان دے وچ۔ چل وی سوہنیا، پا دے کبڈی۔ اوہدے جاپھی چار اے، 75 والا ججی آ باؤ جٹیانہ ٹرائیاں کردا ہویا۔ پوائنٹ دانے جٹ دا۔ آ جٹا ایدھر آ، جٹا ایدھر آ۔ چوہدری رفیق گجر صاحب، نوٹاں دی بارش، مایا دے کٹھے دیندے ہوئے شکیل جٹ۔ چل جٹا، چک دے پھٹا ذرا۔ شکیل جٹ آیا ای کبڈی تے۔ ماڑے جاپھی نوں شکیل نہیں ہتھ لاؤندا تے تکڑا ویکھ کے نہیں ڈر سکدا۔ شیر وانگ للکار اس گبھرو دی، کوئی مائی دا لال نہیں پھڑ سکدا۔ شکیل ایدھر آ، شکیل ایدھر آ۔ ہر کبڈی دا 500-500 روپیہ لئی جاؤ۔ چوہدری بلال گجر ولوں ہر کبڈی دا 500، ہر کبڈر 500-500 لئی جاؤ۔ ہر جاپھی، ہر کبڈر 500-500 لئی جاؤ۔ آہ دے ذرا دانا ڈوگر تے فخر رندھاوا۔ نمبر ہو گیا انصر ڈوگر دا، نمبر ہو گیا انصر ڈوگر۔ 500-500 ہر کبڈی دا، ہر پلیئر I جاؤ، ہر پلیئر I جاؤ تے لئی جاؤ، ہر پلیئر I جاؤ تے لئی جاؤ، بار بار نہیں کہنا۔ آ گیا گھوڑا، اتھرے گھوڑے وانگوں توں قدم رکھیں، جاپھی ویکھ کے تینوں گھبرا جاندا۔ ماں نے سانبھیا پالیا چاواں دے نال، ہر نمبر لے کے شاہ دا گھوڑا آ جاندا۔ آ جاندا ای گھوڑا، کہندا لے ڈک لا، میں جانا ہن گانہہ نوں، مڑ کے نہ ویکھاں گا پچھانہہ نوں۔ اللہ سوہنا ہن مہر کرے میرے تے، متھا ٹیک کے میں آیا گھرے ماں نوں۔ آ گیا حنانی گجر۔ مرزا مجاہد صاحب، دیکھو تہاڈا گجر آ گیا، تہاڈے کلب والا حنانی گجر۔ جی جی۔ انشاءاللہ اگلے سال ایسے ڈیٹاں تے فیر ٹورنامنٹ ہوگا۔ حنانی۔ چوہدری رفیق گجر، ساڈے لجپالاں ولوں ہر کبڈی 500-500 دی۔ ہائے ہائے! فخر رندھاوا، رندھاوا، کبڈی۔ کبڈی، کبڈی، ٹک ٹک ٹک۔ آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا چودھری رفیق گجر۔ انشاءاللہ، انشاءاللہ، MPA PP 120۔ آ گیا کبڈی پاؤن واسطے علی۔ علی آ گیا 75 والا۔ چل وی 75 والیا، پا دے کبڈی۔ علی دیاں ہوندیاں نیں گھر گھر گلاں، تے وچ میدانے ریڈاں مارے جیویں ساگر دیاں چھلاں۔ تے جاپھی بہہ کے ایہی سوچن، او سورج نوں کی پردہ پاؤنا، سمندر نوں کی تھلا۔ سورجاں نوں پردے نہیں پیندے، او سمندر تھلے نہیں جاندے۔ انصر ڈوگر، چل وی ڈوگرا، اچا لما قد، جان چ بڑی آ، کوڈی دے میداناں وچ گڈیے دی چڑھی آ۔ علی 75 والیا ایدھر آ، انصر ڈوگر، ڈوگر، ڈوگر تے دوئے پاسے جاپھی دیاں ٹرائیاں، لگدے ہوئے زور، زور، زور۔ پوائنٹ ڈوگر دا۔ ڈوگرا آ جا سٹیج تے۔ ہر جاپھی واسطے، ہر ریڈر واسطے انعام دتا جا رہیا 500۔ چودھری رفیق کھچر، انشاءاللہ، انشاءاللہ، MPA۔ Kabaddi پائے گا وقاص جٹ، بھکھ پورے والا، بھکھ پورے والا، بھکھ پورے والا آ گیا وچ میدان۔ ایس سمیں گج والی چھاتی، بیلناں ورگے پٹ، وقاص جٹ، بڑے ایس سمیں عرفان شیخ کنڈی دے، مطلوبہ کھترانواں والا، کاکا جٹ صاحب چک آ لگا ای مطلوبہ، آیا مطلوبیا۔ آہ بندے پرے کرو جی، اوہ کہ دکھدا نہیں کہندے۔ لو پوائنٹ کہندے سامے دا، سامے ایدھر آ۔ مطلوبہ جپھا کرے، چودھری عارف جٹ کونسلر، اوہناں ولوں 1000 دتا جائے گا اور ہر جاپھی واسطے 500 آ، پر مطلوبے واسطے پیکج آ 1000۔ ایدھرلے پاسے دھانا جٹ، دھانا جٹ، دھانا جٹ۔ پوائنٹ کبڈر دا، جھجھی نال ٹکر ہوئی آ، پوائنٹ کبڈر دا۔ آ جا دھانے، آ جا۔ کبڈی، کبڈی پائے گا شاہدا گھوڑا۔ چل وی گھوڑیا، چٹا ددھ جوان دا جشہ اے جی۔ چن چڑھیا جیویں میدان دے وچ، کوڈی انج دی کھیڈی اے شاہ دے گھوڑے نے، دھم پے گئی اے پورے جہان دے وچ۔ استاد نصیر جٹ اڈیاں اڈیاں چک کے مان کردا اپنے گھوڑے تے۔ گھوڑیا ایدھر آ، ایدھر آ، اپنا انعام لئی جاؤ، اپنا انعام لئی جاؤ۔ ببر شیرو، ہر کبڈی تے انعام۔ اسامہ جٹ، اپنے کاشی سندھو دا، اپنے استاد دا ناں اچا کیتا توں۔ آ دیکھ ذرا کبڈی تے، کبڈی تے انصر ڈوگر، فخر رندھاوا، فخر رندھاوا، کاشی سندھو دا مان آ منڈا، قادر آباد دی شان بنیا ہویا۔ چودھری غلام دستگیر نمبردار، چودھری اکبر علی باؤ، چودھری اکبر علی باؤ باجوہ۔ ہائے ہائے، آ بلے بلے کراتی آ۔ آ گیا علی، آ گیا علی، آ گیا علی، نعرۂ حیدری۔ علی آئی، علی آئی۔ نمبر کیہدا جی؟ نمبر علی دا۔ علی ایدھر آ، علی ایدھر آ، علی، علی ایدھر آ، علی، علی ایدھر آ۔ نمبر ہو گیا جی علی دا، اشفاق تلونڈی والے دا۔ اشفاق تلونڈی والے دا اشارہ کہ نمبر ہو گیا علی دا، نمبر ہو گیا ریڈر دا۔ جناب چودھری رفیق گجر، ساڈی پریاں دے پردھان، ساڈے لجپال عزتاں لجاں والے، انشاءاللہ، انشاءاللہ، MPA PP 120، ساڈے لجپالاں ولوں ہر کبڈی دا مان اے، ہر کبڈر دا مان اے۔ جیو ببر شیرو، ایویں نہیں اللہ پاک نے ناں دتا، اللہ پاک عزتاں محفوظ رکھے ہمیشہ ساڈے پنجابیاں دے ایہناں انکھاں والے سپوتاں دیاں۔ شروع رکھو یار، شروع رکھو استاد یاسر جی، شروع رکھو میچ۔ ہاں جی، میچ بہت تگڑا کھیڈیا جا رہیا۔ چودھری نوید کونسلر، چودھری عارف جٹ کونسلر، اک مہینے بعد فیر میچ کرا رہے آ ایسے لیول دا۔ سارے انٹرنیشنل پلیئر آؤن گے۔ حاجی شفیق چیئرمین، اشفاق وپاری صاحب، اوہناں ولوں اعلان آ، فیر مہینے بعد میچ آ۔ لائیو نے، ریویو نہیں دینا، تسیں موبائل تے دیکھ لو جناب ریویو۔ عوام اگے کھڑی، اوہ پرلے کیمریاں شاید آ جائے کسے دے۔ تسیں ایتھے بیٹھے کر رہے آ علی۔ ایہنوں یار ریویو کمیٹی دیکھ لے، میچ تے شروع کرا لو نا، ریویو دیکھ کے فیر بعد چ فیصلہ ہوندا رہو۔ میچ چالو رہن دیو، مہربانی، میچ چالو رہن دیو۔ میچ بہت تگڑا کھیڈیا جا رہیا۔ حافظ فریاد طارق۔ ایداں دی کبڈی پاکستان چ کدی کتے نصیباں نوں دیکھن نوں ملدی آ۔ اج پہلی واری دیکھیا کہ 15-15، 16-16 لائناں اک اک بندے دے پچھے پچھے بندے کھڑے سی۔ اللہ پاک دا شکر آ، ایہناں نے سویر نوں پتہ لگنا وی گگو مال کیہدی کیہدی جیب کٹی گئی، ہن تے کسے دا سانوں پتہ ہی نہیں لگنا۔ ایہہ وی پتہ لگنا سویر نوں۔ اوہو، اوتھے تے آہ کم ہو گیا، ایہہ سویر نوں پتہ لگنا۔ چلو جی چلو، لیکن اللہ سلامت رکھے ساڈی CCD نوں، جدوں دی آئی آ سفر محفوظ ہو گئے آ، لوکاں دیاں عزتاں محفوظ ہو گئیاں۔ چلو شروع کرا دیو میچ، شروع کرا دیو، شروع کرا دیو، شروع کرا دیو۔ نمبر ریڈر دا، نمبر ریفری دا، فیصلہ حتمی منیا گیا۔ آ گیا حنانی گجر، کہندا بابو دارو شارو اج توں ہے چھڈی، توں مجھ کلے ہور بنھ دے، تینوں کھیڈ کے وکھاؤں گا کبڈی۔ توں مجھ کلے ہور بنھ دے، سارا پنڈ تینوں پچھو، پت پالیا اے کنج، تیری لگو نہ زمین نال اڈی۔ توں مجھ کلے ہور بنھ دے۔ حنانی گجر، پاؤ چٹیالا، پاؤ چٹیالا۔ او حنانی گجر، گجرا آ جا، گجرا آ جا، تیری برادری بیٹھی ہوئی آ۔ چودھری رفیق گجر، برانڈ آف گوجرا، انشاءاللہ، انشاءاللہ، MPA kabaddi پائے گا اسامہ جٹ، بھکھ پورے والا جٹ، باز وانگوں کھلارنیاں باہاں، چار جاپھی آ۔ آہ دیکھ منڈا کہندے چاند ہویا مورے، چاند حافظ فریاد تاری دا اپنا، ببر شیر ٹرائیاں کردا ہویا، چاند تے اسامہ، پر اسامہ دھکی لئی جاندا۔ پوائنٹ ہو گیا اسامے دا۔ آیا اسامہ، پوائنٹ اسامے دے حصے جڑدا ہویا۔ کبڈی پائے گا دھانا جٹ۔ پٹاں اتے پھرے تھاپیاں توں ماردا، بئی لگ جوگا پتہ تیرے تولے ہوئے بھار دا۔ جدوں ٹکر گیا کوئی بھیڑے پروار دا، فیر کتے وی نہیں جی لگنا۔ تے گھوڑا گھوڑیاں چ ویکھیں بھجا کے، او گھرے پتہ کی لگنا، او گھرے پتہ کی لگنا۔ نمبر کیہدا جی ریفری صاحب؟ نمبر جاپھی دا۔ نمبر ہو گیا جی، ایدھر آ جا جاپھی، اپنا انعام لے لا شہزادیا۔ نمبر لے، انعام لے لا شہزادیا، انعام لے لا۔ اللہ پاک مہر کرے، ایس سمیں دھانے جٹ نے کبڈی پائی، اللہ پاک مہر کرے۔ اللہ سوہنا رحمت کرے، اللہ کرم کرے۔ علی عبداللہ، علی عبداللہ، جیو علی عبداللہ۔ چودھری رفیق گجر میری پریا دے پردھان، میرے لجپال شہزادیاں لو مایا دے گپھے۔ ہلکی جیہی سٹ محسوس کیتی، اللہ پاک سٹ پیڑ توں بچا کے رکھے۔ پت پیدا تے کردی کل دنیا، کھلاڑی بنا وکھالنے بڑے اوکھے۔ سیوا پتراں دی ہوندی ہڈ بال کے جی، ہڈ بالنے لوکو بڑے اوکھے۔ تے گلیں باتیں کلام سارے کر لیندے، پت پالنے لوکو بڑے اوکھے، پت پالنے لوکو بڑے اوکھے۔ اللہ پاک سلامت رکھے۔ پنجابیاں دے دلاں دی ایہہ مہک آ، پنجابیاں دے دلاں دے وچ ایہناں پنجابی پتراں دا چانن آ، ایہناں دی مہک گلاب دے پھلاں ورگوں پنجابیاں دے دلاں دے وچ آ۔ مالک ایہناں نوں سلامت رکھے۔ اللہ پاک سلامت رکھے ساڈے پنجاب دے پنجابی ایہناں شہزادیاں نوں مالک سلامت رکھے۔ ہلکی جیہی سٹ محسوس کیتی، ہلکی جیہی داب محسوس کیتی اے دھانے جٹ نے۔ اللہ پاک عزت دوے، زندگی تندرستی دوے، ہمیشہ ہی ایداں ہی ماں کھیڈ کبڈی دے گراؤنڈاں دے وچ شنگار بنیا رہوے۔ چودھری رفیق گجر ایداں ہی پریا دے پردھان بنے رہن۔ مالک ہمیشہ عزتاں، پگاں دا شملہ ایہناں لجپالاں دا اچا رکھے۔ آ جیو میاں عثمان مانی، اللہ پاک سلامت رکھے ساڈی میاں برادری دا شیر پت چودھری سہیل جٹ گھوڑے والا تے ساڈے سوہنے تے ببر شیر استاد، استاد عارف جٹ کونسلر تے جناب ساڈے نوید کونسلر، ایہناں ویراں ولوں 1 مہینے توں بعد فیر کبڈی دا میلہ سجوگا۔ کبڈی پاؤن واسطے آ گیا سہیل جٹ، شکیل جٹ، شکیل جٹ۔ چل وی شکیل جٹ، شکیل، سوری، شکیل جٹ، مطلوب علی مطلوبہ، شیخ عرفان ورگے شیر کنیاں ملی کھڑے آ۔ کیہڑا منڈا لگوگا رانا زبیر کاکا، کیہڑا منڈا لگوگا عزیز کالو تے کاکا؟ دو جنے لگ گئے، اک نہیں دو۔ کوئی مل نہیں پیندا کارتوس چلے دا۔ کھیلاں وچوں کھیڈ کبڈی، پر جپھا کلے کلے دا، جپھا کلے کلے دا۔ آ گیا کبڈی پاؤن واسطے، آ گیا انصر ڈوگر، پکے جڑیالے والا، تحصیل جڑانوالہ۔ علی پور بنگلے توں ایہناں دے پنڈ رکشے جاندے آ، 350 روپیہ لیندا رکشے والا، ایہناں دے پنڈ سپیشل جانا ہووے۔ انصر ڈوگر، نمبر ہو گیا، نمبر ہو گیا انصر ڈوگر دا۔ کبڈی پاؤگا شادا گھوڑا۔ کوڈی کوڈی پکاردے پئے گبھرو، سجن لگدے بول کبڈیاں دے۔ اونا تیک پنجاب دا ناں زندہ، جنا تیک نیں گھول کبڈیاں دے۔ شادا گھوڑا، شادا گھوڑا، میں پتر دیس پنجاب دا، پنجابی میرا ناں۔ مینوں ددھ چنگایا غیرت دا میری شرماں والی ماں۔ میں ٹردا ایس دھرتی تے سینہ تان کے تاں میں پنجابی۔ شادے ایدھر آ، شادے ایدھر آ، ایدھر آ، ایدھر آ۔ مینوں پتہ تینوں فیئر اینڈ لولی دی نہیں ضرورت، لیکن انعام لے لا اپنا۔ شادے گھوڑیا، چودھری رفیق گجر ساڈے MPA صاحب ولوں ہر کبڈی 500 دی۔ آ گیا کبڈی پاؤن واسطے۔ عبدالقدیر کمبوہ، قدیر کمبوہ اے، عبدالقدیر، عبدالقدیر اگوں لگ گیا فخر رندھاوا، کاشی سندھو، آرمی والیا تیرا شیر دھوڑاں پٹی جاندا۔ کاشی سندھو استاد غلام عباس بٹ the شاگرد۔ ایدھر آ، ایدھر آ فخر رندھاوے، ایدھر آ، ایدھر آ بچیا، ایدھر آ، ایدھر آ بچیا۔ کاشی سندھو، استاد غلام عباس بٹ the منڈا شاگرد آ، اوہدا شاگرد دھوڑاں پٹی جاندا، استاد عباس بٹ the پوتا شاگرد۔ ایدھر دیکھ علی، علی، علی۔ اگوں دیکھ جاپھی لگا شیخ تے علی، شیخ تے علی۔ اج ڈک لئی اے تیری اسیں راہ سجنا۔ نمبر علی دا، نمبر علی دا، نمبر علی دا۔ نعرۂ حیدری۔ جی علی، آ گیا کبڈی پاؤن واسطے حنانی گجر۔ چل وی گجرا، حنانی گجر دا بولیا ہے دھاوا۔ رنکھیلے تے جوشیلے کھیڈن کھیڈ کبڈی دی۔ ہک زور دے نال میدانے توریاں پاؤندے نیں۔ اور راجے کھیڈے گرم خون ہے چڑھدیاں عمراں دا۔ گبھرو پت ماپیاں دے ناں چمکاؤندے نیں۔ ایدھر آ گجرا، اپنے گروآں ماپیاں دا ناں چمکاؤندے ہوئے۔ اسامہ آ گیا، اسامہ کبڈی پاؤن واسطے بھکھ پورہ فیصل آباد دی دھرتی، کاشی سندھو دا منڈا شاگرد آ اسامہ۔ ایہہ دھرتی دیس پنجاب دی کجھ انج دے سورمے جائے، جنہاں دی آکڑی دھون اگے سارا جگ پیا سیس نوائے۔ آ ویکھ ذرا اسامہ، اسامہ جٹ۔ جی آ جٹا، چک دا پھٹا۔ جٹا ایدھر آ، جٹا ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ۔ چل وی انصر ڈوگر۔ پانی دیو جی گراؤنڈ چ، پانی، واٹر بریک، واٹر بریک۔ پانی دیو جی گراؤنڈ چ۔ بھائی بابر، پانی دیو۔ بابر صاحب، بابر پانی والا، بابر پانی والا، بابر پانی والا کتھے آ؟ بھائی بابر، پانی دیو، پانی دیو، پانی دیو، پانی دیو، پانی دیو۔ شاباش، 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 شاباش۔ پانی دیو۔ Very good. Chaudhry رفیق گجر صاحب، تسیں مایا دو، اللہ پاک سلامت رکھے۔ بلے بلے کراتی اے چودھری رفیق گجر نے، دسیا کہ انج کھڑوئی دا پریا چ۔ اوہ کاہدیاں چدھراواں ہوندیاں جیہڑیاں حقے تے بیٹھکاں چ ہون، پڑ میدان دے وچ پتہ لگدا چدھراواں دا۔ مالک تہانوں سلامت رکھے، عزتاں توں نوازے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اک ملدے پر دلوں نہیں ملدے پئے، لکھ ملاون سینے تے وکھرے ہو کے کرن برائیاں، جیہڑے ہوندے آ سجن کمینے۔ تے باجے کئی کئی سال نہیں ملدے، پر اندروں ہون نگینے۔ اوتھے آدم خون وہاؤندے، جتھے یار دے وگن پسینے، جتھے یار دے وگن پسینے۔ چودھری رفیق گجر صاحب، میں آں ساد مرادہ بندہ، میتھوں بہتی گل نہیں ہوندی، میتھوں کھمب دے کاں نہیں بندے، لوکی سجن تاں نہیں بندے۔ تے چودھری رفیق گجر جی، تسیں پریا دے پردھان ہو، تہاڈے واسطے کہ تہانوں سانجھ مکاون دا میں نکا سارا نسخہ دسدا۔ تہانوں سانجھ مکاون دا میں نکا سارا نسخہ دسدا۔ سانوں پیارا لگنا چھڈ دے، فیر میں تینوں چھڈ دیواں گا۔ نہ تسیں ساڈے کم آؤنوں ہٹنا، نہ اسیں تہانوں چھڈ سکنا۔ مالک تہانوں سلامت رکھے۔ پی پی 120 دی جند تے جان ہو۔ اودھر کبڈی، اودھر کبڈی، اودھر کبڈی۔ آ جوڑ پے گیا رندھاوے دا تے ڈوگر دا، ڈوگر دا، رندھاوے دا، ڈوگر، رندھاوا، بلے، بلے، بلے۔ آئے ہائے، آئے ہائے، استاد یاسر جی، بھج جاؤ، بھج جاؤ، بھج جاؤ۔ آ جا انصر ایدھر۔ ہاں جی، جی، ٹھیک آ، ٹھیک آ۔ کبڈی پاؤن واسطے آ گیا شکیل جٹ۔ چلو جٹا، چک دے پھٹا۔ کیہڑا گھڑے توں کولا چکو گا؟ جٹ دی کبڈی، جٹ دی کبڈی۔ آ دیکھ یارا، کاکا، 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 کاکا ایدھر آ۔ کاکا ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، کاکیا ایدھر آ۔ تینوں بندہ باہر سٹن دے پیسے دئیے، ایدھر آ۔ چودھری رفیق گجر، میرے لجپال، میرے پریا دے پردھان، آ لو مایا دے گپھے۔ آ گیا کبڈی پاؤن واسطے حنانی گجر۔ کھیڈاں ہور وی ہین جہان اندر، ایہہ پر اپنے ٹور کبڈیاں دے۔ اوہناں ساڈے پیر، آئے ہائے، باؤ جٹیانہ۔ کاشی سندھو دا پاکستان آرمی۔ آہا، نا، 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 جتیاں۔ بارڈر تے فوج نہیں مارنی۔ آ گیا کبڈی پاؤن واسطے شادا گھوڑا، آ گیا گھوڑا، آ گیا گھوڑا۔ کیہڑا منڈا جیہڑا کوچ واسطے کاٹھی پاؤ گا؟ گھوڑا، گھوڑا۔ آئے ہائے، بلیک اینڈ وائٹ۔ اک پاسے چٹا، اک پاسے کالا۔ شاہ کالا میرا کالا اے دلدار، نی گوریاں نوں پراں کرو۔ شاہدے گھوڑے، توں نہ لئیں، لے کے ایدھر دئی جا میرے کمنٹری والے نوں۔ چل بئی، کبڈی پاؤن واسطے آ گیا عبدالقدیر کمبوہ۔ چل کمبوآ، سید وارث شاہ سرکار فرماؤندے، ککڑ کاں کمبوہ قبیلہ پالدا۔ چل ببر شیرا، کمبوہ دی کبڈی، کمبوہ دی کبڈی۔ آ جاندا ای کمبوہ، بلے بلے، فخر رندھاوا لگ گیا۔ آ کاشی سندھو دا شیر لگ گیا۔ آ منڈا کینیڈا واسطے اگلے سال انشاءاللہ، انشاءاللہ۔ آئے ہائے، کاشی سندھو تیرے شیر نے دھوڑاں پٹ دتیاں، دھوڑاں پٹ دتیاں۔ آ جا فخر رندھاویا، ایدھر آ جا، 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 ایدھر آ جا۔ آ جا، آ جا ببر شیرا، آ جا۔ آ جا، آ جا ببر شیرا، آ جا۔ کبڈی کیہنے پاؤنی آ؟ کبڈی پاؤنی آ علی نے۔ چار چار ساہ پاؤندا مار مار ہلے۔ پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ پتر اے پنجاب دا تے ماں دا اے لاڑا۔ اج جمیا اے کیہڑا جیہڑا بھار ایہدا جھلے۔ شیخ کہندا میں جھلوں گا بھار، لیکن علی توں بھائی علی ہے، ناں دی بڑی برکت آ منڈے دے وچ۔ نمبر ہو گیا علی کالے 75 والا، ماسٹر محمد ریاض صاحب دا پنڈ، بلال کمانڈو دا پنڈ۔ آ گیا ڈوگراں دا منڈا، ایہہ انکھی پت پنجاب دا، ایہہ دھرتی دا مان، ایہہ شملہ پیو دی پگ دا، ایہہ ماں دے سر دی شان۔ پت جمیا ماں نے سورما، ایہدی سب توں وکھری دکھ، ایہہ ہوندا وچ میدان دے کلا وی جیویں لکھ۔ آ جا ایدھر، آ جا، آ جے۔ علی پور بنگلے دے نال اگلا پنڈ آ 101 بکوآنہ، اوس توں اگلا پنڈ آ پکا جنڈیالہ، اوس توں اگلا پنڈ آ 96 ماڑی۔ آ گیا کبڈی تحصیل جڑانوالہ تے سدھا جا کے روڈ چڑھدا شاہ کوٹ۔ آؤ دیکھ ذرا، اسامہ جٹ۔ آ جی آ جٹا، تیرے انکھ۔ ایدھر آ جٹا، ایدھر آ جٹا، ایدھر آ شیر پترا۔ کاشی سندھو، مان کردا استاد نصیر جٹ قادر آباد، چوہدری غلام دستگیر نمبردار، اکبر علی باؤ باجوہ، چوہدری اکبر علی باؤ باجوہ، چوہدری۔ لو بھائی، اوہ ڈبے نوں گل گھمائی جاندا ویرے، رکشہ لے دے ایہنوں۔ ایدھر نوں کر دے بھا ڈبہ۔ ساڈے پھپھڑے مونہہ چ، سویر نوں وی میچ کرنا۔ ریفری دے دندیاں وڈھن لگ پو سارے۔ اوہنوں فیصلہ تے دے لین دو۔ نمبر جاپھی دا، نمبر جاپھی دا۔ ایدھر آ علی عبداللہ، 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 ایدھر آ شہزادیا، ایدھر آ۔ اوئے باہروں آ جاؤ بھائی، باہروں نہ جاؤ وچ یار، باہروں نہ جاؤ شہزادیو، نہ جاؤ باہروں۔ نمبر ہو گیا علی دا، نمبر ہو گیا علی دا۔ اور زندہ باد۔ چوہدری صاحبہ منڈی والا کہندا مہینے بعد فیر بلے بلے ہونی آ۔ جناب چوہدری نوید کونسلر، چوہدری عارف جٹ کونسلر، حاجی شفیق چیئرمین، اک مہینے بعد فیر بلے بلے ہوئے گی۔ اشفاق وپاری، چوہدری صاحبہ منڈی والا کہندا اک مہینے بعد فیر ایداں دا ہی ٹورنامنٹ ہوئے گا، ایسے دھرتی تے ایسے گراؤنڈ دے وچ بلے بلے ہوئے گی۔ چوہدری صاحبہ منڈی والا، اوہدے ولوں اعلان آ، چوہدری نوید صاحب اوہناں ولوں اعلان آ، حاجی زاہد تبسم، برانڈ آف 246، مہینے بعد فیر رونقاں لگنیاں۔ زندہ باد۔ میاں فہیم افضل صاحب، برانڈ آف 246، ڈاکٹر عثمان فریاد صاحب، میاں قاسم اسلم، حاجی زاہد تبسم اور کمبوہ بردر بیٹھے ہوئے آ، جنہاں ولوں دوسرا انعام دتا جانا۔ سپانسر کیتا گیا جناب چوہدری حاکم علی کمبوہ اور جناب چوہدری خالق کمبوہ، چوہدری عمران کمبوہ، چوہدری قربان کمبوہ، چوہدری کاشف کمبوہ، ایہہ کمبوہ بردر ولوں ایس میلے دا دوسرا انعام دتا جانا۔ اور جناب چوہدری رفیق گجر صاحب MPA، اوہناں ولوں 1.5 لکھ روپے دا تعاون سانجھا ہویا میلہ کمیٹی دے نال، اور لکھ روپیہ حافظ فریاد عطاری کبڈی کلب واسطے۔ حافظ فریاد عطاری کبڈی کلب دے سپانسر وی آ جناب چوہدری رفیق گجر، انشاءاللہ، انشاءاللہ، MPA۔ رولے۔ نمبر جاپھی دا جی، رولا مک گیا۔ ہن آ جاؤ یار، آ جاؤ باہر، رب دا واسطہ، باہروں نہ ریفری بنیا کرو۔ گراؤنڈ دے وچ جیہنوں عزت دے کے کھڑا کیتا نا، اوہدی منیا کرو۔ باہروں بندے، کئی بندے ایویں نکراں مارن لگ پیندے، ایداں نہ کریو یار۔ بگانی پنچایت چ جیہڑا چیکن والا بندہ ہوندا، آپے پچھے رہ جاندا۔ ایداں نہ کریا کرو۔ میاں عثمان مانی دا میلہ، جناب چوہدری عارف جٹ ساڈے استاداں دا میلہ آ، گگو مال دے عزتاں والے لوکاں دا میلہ۔ چوہدری سہیل جٹ گھوڑے والا، گھوڑے والیا، اج تیرے باپو یاد آؤن ڈئے، اللہ پاک اوہناں نوں جنتاں دے وچ اعلیٰ مقام دیوے۔ ایس گراؤنڈ دے وچ بڑیاں محبتاں ونڈدے رہے آ، اللہ پاک غریق رحمت کرے۔ اوہناں دے وڈے بھائی ساڈے گراؤنڈ دے وچ آ، چوہدری محمد ارشد گھوڑے والے، اللہ پاک عزت دیوے، زندگی تندرستی دیوے۔ رنگل ننگل دے وچ وی ایہناں دیاں محبتاں، پیار پریتاں دیکھدے رہے آں۔ ضلع شیخوپورہ صفدر آباد دے نال پنڈ آ رنگل ننگل۔ چل وی شہزادیا، او میچ شروع کر لو ہن، میچ شروع کر لیو۔ کی ہو گیا، کی ہو گیا ہن؟ میچ شروع کرا لو، میچ شروع کرا لو، کرا لو، کرا لو، کرا لو۔ سانوں تے اپنے ہی لے کے بہہ گئے۔ اوہ اکرم راہی نہیں کہندا ہوندا، ڈونگھیاں دے تارو ساں کنارے مار گئے، کلے چنگے رہندے ہوندے ساں سہارے مار گئے، ویریاں دی سانوں نہیں سی اکا پرواہ، سانوں ساڈی جان توں پیارے مار گئے۔ چلو جی، شروع کراؤ میچ، میچ شروع کراؤ۔ او شہزادیو، تسیں دوویں علاقے دیاں ٹیماں، ساڈے نال پیار کرو، محبت کرو، لو کرو، لو کرو، لو کرو۔ کیہڑا لو؟ نو لو۔ نو لو، نو ٹینشن۔ چلو جی، ہاف ٹائم ہو گیا۔ چلو جی، ٹیماں لائن اپ کرو۔ ساڈے اج دی پریا دے پردھان ساڈے قابل عزت چودھری رفیق گجر جی، پیار تے وفا دا پیغام ساڈے ولوں جی۔ اچھے اچھے پراہنیو، سلام ساڈے ولوں جی۔ ٹور، کدھر گیا ڈھول والا؟ لے شکار نکلیا، کتی نوں پیشاب آ گیا۔ آؤ ہن۔ کدھر چلے گئے او شہزادیو؟ آؤ ہن، ہن تہاڈا ٹائم آ گیا، اللہ سوہنا عزت عزت دوے۔ آ جاؤ ذرا گراؤنڈ چ۔ اسیں چپ آں، ہن تہاڈا کم آ۔ ہاں جی، ساڈے چیف گیسٹ چودھری رفیق گجر، انشاءاللہ، انشاءاللہ، ایم پی اے چودھری بلال گجر، چودھری عبدالرزاق گجر۔ جیہڑے ڈھولاں والے آ نا، راضی ہو کے جانے چاہیدے آ گگو مال۔ ساڈا صاحبہ منڈی والا کہندا تسیں وی راضی ہو کے جاؤ گے تے آہ ڈھول والے وی راضی ہونے چاہیدے آ گگو مال دی دھرتی تے۔ انشاءاللہ، انشاءاللہ، بلے بلے ہو جوگی۔ جیو زین۔ چلو، شاباش۔ او جیو زین جٹ، ایہہ ساڈا بھرا پوائنٹ لکھ رہیا سارے میچاں دے، زین جٹ۔ لائن اپ ہو جاؤ جی، ٹیماں ہو جاؤ لائن اپ۔ جناب چودھری رفیق گجر، چودھری صاحب چیتا اور اوہناں دے نال نال چودھری عبدالرزاق گجر۔ انشاءاللہ، انشاءاللہ، ایم پی اے چودھری رفیق گجر صاحب، چودھری بلال گجر صاحب، چودھری صاحب چیتا، جناب چودھری قدیم صاحب، رانا عدیل صاحب۔ بریگیڈیئر میاں مدثر صاحب، ڈاکٹر حماد صاحب سول ہسپتال گوجرے والے، ڈاکٹر سرفراز صاحب الائٹ ہاسپٹل والے۔ ہاں جی، ڈھول دی تھاپ تے بھنگڑے پیندے ہوئے اج دھرتی 159 گگو مال دی۔ آہا، ٹیماں ہو جاؤ لائن اپ۔ ڈھول والیو، تگڑے ہو جاؤ ذرا۔ ڈھول والیو، تگڑے ہو جاؤ۔ کتھے آ گگو مال دے معصوم ڈاکو؟ آہ معصوم ڈاکوآں واسطے وی انعام آ، معصوم ڈاکوآں لئی۔ زندہ باد ڈاکٹر عثمان فریاد، چودھری صاحبہ منڈی والا، ڈاکٹر عثمان فریاد صاحب، شکریہ جناب میاں فہیم افضل۔ جیو معصوم ڈاکو، معصوم ڈاکو گگو مال دے۔ ڈاکوآں لئی وی، معصوم ڈاکوآں لئی وی ہن چاہیدا۔ رانا وسیم۔ بناؤ جی۔ ہائے ہائے، دیکھ ذرا، اج میاں فرقان رفیق اٹلی والے، اج آہ گراؤنڈ دے وچ پیسے اڈدے دیکھ کے میاں فرقان رفیق اٹلی والے، ڈھوٹیاں دا پردھان، ڈھوٹیاں دے پردھان میاں فرقان رفیق صاحب یاد آ گئے آ۔ اوہناں ولوں وی مایا دے گپھے پہنچدے ہر گراؤنڈ دے وچ۔ میاں فرقان رفیق صاحب، لو you. اور انشاءاللہ مہینے بعد فیر بلے بلے ہونی آ۔ میاں طاہر رفیق، چودھری شفیق چیئرمین، میاں ماجد، چودھری عارف جٹ کونسلر، چودھری نوید کونسلر، ایہناں ولوں اعلان آ، مہینے بعد فیر بلے بلے ہونی آ۔ بھائی صاحبہ منڈی والا، حاجی شفیق چیئرمین، اشفاق وپاری، فہیم افضل صاحب، انشاءاللہ مہینے بعد فیر ایسے گراؤنڈ دے وچ ایہی ساڈا گروپ، ایہہ لجپال ویر ساڈے عین بلے بلے کرا رہے آ۔ مہینے بعد فیر انشاءاللہ تگڑا کھیڈ کپ ہوئے گا۔ اور جناب کمبوہ بردر، کمبوہ بردر وی پورا دعوت سانجھے کر رہیا۔ جناب چودھری نیاز محسن صاحب، بہت شکریہ۔ جناب عبدالحمید ملک لاہوریا، لاہور والے ملک ساڈے نال ناراض لگدے آ۔ اور بہت شکریہ عبدالحمید ملک اور ساڈے اشفاق وپاری صاحب، بہت شکریہ۔ نیاز محسن صاحب، بہت شکریہ۔ جناب چودھری یاسر 207۔ آہا، جناب ساڈے لاہور والے ملک شرجیل میمن صاحب، بہت شکریہ۔ جناب شرجیل میمن صاحب زندہ باد۔ آہ ساڈے لاہور والے ملک جناب چودھری عبدالحمید ملک لاہور والے، اوہناں ولوں 1000 روپیہ کمنٹری باکس دے وچ اپڑیا۔ بہت شکریہ اشفاق وپاری دے یار، زندہ باد۔ نیاز محسن صاحب، بہت شکریہ۔ بہت شکریہ چودھری سرور باؤ، میاں عثمان مانی دے والد محترم، اوہناں ولوں وی کمنٹری باکس دے وچ انعام اپڑیا۔ چودھری سرور باؤ۔ شکریہ جناب چودھری شرجیل ناظم اور جناب اشفاق بخاری، ڈاکٹر مصطفیٰ، سائیں بکریاں والا، چودھری عبدالحمید ملک لاہور والا، پرویز قصائی، حماد افضل اور تائے دی برفی والے ساڈے متر، زندہ باد۔ تحسین لمبڑدار، حاجی شفیق لمبڑدار، ایہہ لمبڑدار پردھاناں نے مہینے بعد فیر بلے بلے کراؤنی آ۔ لو دھند پے گئی اے مینوں لگدا۔ واہ۔ رانا حسن صاحب جڑانوالے دی دھرتی تے لائیو ہوئے۔ رحمانی جی، رانا حسن صاحب جڑانوالے دی دھرتی تے لائیو ہوئے آ، بہت شکریہ۔ آہا، پروہنے کدھر گئے توں؟ میری توبہ۔ او مان میڈا اللہ، جیویں توں مجھاں، توبہ۔ کالیا، قرآن دی قسم اے، آپے ای سدا اوئے۔ آ چودھری رفیق گجر صاحب، انشاءاللہ، انشاءاللہ، ایم پی اے، ایم پی اے۔ اور زندہ باد جناب ساڈے 46 والے متر، بہت شکریہ، وڈے تعاون سانجھے کیتے آ۔ حاجی زاہد تبسم، برانڈ آف 246، میاں قاسم اسلم، برانڈ آف 246، ڈاکٹر عثمان فریاد، شہباز سابا، میاں فہیم افضل۔ اور زندہ باد۔ ایس سمیں ساڈے چیف گیسٹ ایہناں ببر شیراں دے نال ہینڈ شیک کر کے اپنیاں نشستاں تے آؤندے ہوئے۔ چودھری سابا منڈی والا خوش آ، منڈی والا کہندا مہینے بعد فیر چار کلب سدنے آ وڈے۔ چودھری سابا منڈی والا برانڈ، ایہہ برانڈ آ ساڈے مونگی بنگلے منڈی دا برانڈ۔ جناب ساڈے اج دے چیف گیسٹ، اج دے پردھان، عزتاں والے، شرماں والے، لجاں والے، چودھری صاحب چٹا، چودھری انور جھگیاڑا، چودھری پاشا جٹ کھکھاں والا، چودھری ذوالفقار پنوں، چودھری عبداللہ پنوں، چودھری سابا منڈی والا، ڈاکٹر عثمان فریاد۔ مہینے بعد فیر بلے بلے ہونی آ، مہینے بعد فیر پٹاکے پین گے۔ چودھری منیر ٹونی کونسلر، انشاءاللہ ایہہ لجپال آ ساڈے بھرا۔ آ جاؤ بھائی، بندے باہر آ جاؤ، میچ شروع کرائیے۔ بندے باہر آ جاؤ، میچ شروع کرائیے۔ ہاف سماپت ہو چکیا، بندے باہر آ جاؤ۔ آہ ڈھول والے نوں پھڑیں یار، آہ ڈھول والے دا دھیان ایدھر نوں کرائیں۔ میاں زبیر جی، آہ وی پھڑنا پینا ایہناں نوں۔ خوش کر کے گھلاواں گے، اوہنے خوش کر کے گھلاواں گے، اسیں ایداں ای آئی گے نا، چل گئے۔ اگلے سال؟ اگلے سال آہ ڈیٹاں تے۔ پہلا انعام 125، دوآ 70۔ سپانسر ہیگا منان جٹ یو کے والا۔ آہا، چودھری منان جٹ، اوہناں ولوں اعلان آ، انشاءاللہ آؤندے سال فرسٹ پرائز ایسے میلے دا 125 موٹر سائیکل اور سیکنڈ پرائز 70 موٹر سائیکل دتا جائے گا۔ چودھری منان جٹ یو کے والا سپانسر آ، اک واری تاڑی مارو تاڑی۔ آؤندے سال وڈے پرائز رکھے جان گے۔ بھائی ہیلو، سیٹی وج گئی آ۔ عزتاں والے باہر آ جاؤ، عزت نال آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ جیہڑے عزت والے ویر آ نا، باہر آ جاؤ، کیونکہ عزت خراب ہونی اینے بندیاں دے سامنے، چنگی گل نہیں۔ آ جاؤ، باہر آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ڈھولاں والیاں واسطے وی انعام آ، چودھری بلال گجر، بہت شکریہ۔ چودھری رفیق گجر ایم پی اے۔ ساڈا چھوٹا چودھری کتھے آ؟ چھوٹے چودھری صاحب ایدھر آؤ، ڈھولاں والیاں نوں۔ زندہ باد۔ میچ فیر سٹارٹ ہون جا رہیا، فائنل مقابلہ۔ سہیل جٹ جی، بندے باہر کڈھو۔ چودھری سہیل جٹ، چودھری ابوبکر منڈی والا، حاجی عابد علی عابد، میاں صاحب بہت شکریہ، میاں عثمان مانی، میاں زبیر۔ آہا، بس جی بس، ٹھیک ہو گیا۔ پت اودھر چلو۔ لو ایس سمیں فائنل مقابلہ۔ چلو جی چلو بھا جی، گراؤنڈ ویہلا کرو، گراؤنڈ ویہلا کرو، گراؤنڈ ویہلا کرو، گراؤنڈ ویہلا کرو، باہر ہو جاؤ، باہر ہو جاؤ، باہر ہو جاؤ۔ استاد نوری جی، آہ جتی نہ ٹٹ جے ایداں، خیال نال۔ جتی پائی نہیں۔ آ گیا اسامہ کھیڈ میدان دے وچ۔ ہاف توں بعد فیر کھیڈ ہو گیا چالو۔ اسامہ پائے گا کبڈی۔ اسامہ جٹ۔ آ لگا ای چاند، میاں چاند دیاں ٹرائیاں، پر جٹ روڈ نال لگدی زمین ورگا۔ پوائنٹ اسامے جٹ دا۔ آ بھکھ پورے والیا جٹا، اج بھکھاں دور ہو جانیاں۔ ایدھر آ سٹیج تے۔ اسامہ جٹ پوائنٹ the وادھا کر گیا۔ اگلی کبڈی پائے گا ہنانی گجر، پنڈ 441 بھچوکی، تحصیل سمندری۔ ایدھروں کبڈی دے والے تے ایس ویلے ول چکا منڈا سمندری والا، سمندری والا فخر رندھاوا، نال علی عبداللہ، نال ایس ویلے آہ دیکھ فخر رندھاوا دے دھکے وجدے ہوئے۔ پوائنٹ ہنانی گجر دا۔ آ گیا علی، علی کالے 75 والا آ گیا ای۔ چل ببر شیرا، شیخ عرفان کتھے آ؟ آ چاند شیرا کتھے آ؟ کاکا کتھے آ؟ کبڈی تے علی، علی کالے 75 والا، کاکا جٹ تے علی، کاکا جٹ تے علی، علی تے کاکا جٹ، علی تے کاکا جٹ، علی تے کاکا جٹ۔ پھس گئی جان شکنجے اندر جو ویلن وچ کنا، راہ نوں کہو رے محمد، جے ہن روے تے منا، جے ہن روے تے منا۔ نمبر جاپھی دا، نمبر ہو گیا۔ کاکے، کاکے ایدھر آ، کاکے ایدھر آ، کاکے ایدھر آ، کاکے ایدھر آ، شہزادیا، جٹاں دیا شیر پترا، آ جٹاں دیا شیر پترا، ایدھر آ جٹا، چک تا پھٹا جٹ نے۔ کبڈی کیہڑے منڈے نے پاؤنی آ؟ کبڈی کیہڑے منڈے نے پاؤنی آ؟ ہاں، ٹائم آؤٹ۔ کی ہویا جی؟ میچ مک گیا۔ حافظ فریاد عطاری دے ہاف چ 10 پوائنٹ اتے سی جی، میچ مک گیا۔ قادر آباد دے 10 پوائنٹ سی جی استاد نصیب جٹ دے ہاف ٹائم توں اتے، 13-23، تے ہن گیا جی میچ مک۔ میچ گیا جی مک۔ آ جی ریحان جٹ، تیرے بھنگڑیاں توں صدقے، ایڈی توں نرگس۔ لو جی، میچ گیا مک، Qadirabad win the tournament. Chaudhry غلام دستگیر نمبردار، چوہدری اکبر علی باؤ باجوہ، استاد ناجی وڑیچ، رانا سیف، استاد نصیر جٹ۔ آ زین آ گیا، شہزادہ زین، سکورنگ کیتی زین نے۔ زین، تیرا موبائل نہیں آیا، ویڈیو کداں بناؤنی آ؟ مونگفلی نا۔ ونر، ونر قادر آباد کبڈی کلب۔ بہت شکریہ جناب کمبوہ برادر، چوہدری خالق کمبوہ، چوہدری حاکم علی کمبوہ، بہت شکریہ۔ چوہدری ریحان کمبوہ آف عمان لائیو جڑے ایس میچ دے نال، بہت شکریہ چوہدری ریحان کمبوہ۔ آؤ جی ٹیماں آ جاؤ سٹیج دے لاگے۔ چوہدری عارف جٹ جی، مہینے بعد فیر بھنگڑے پینے آ، مہینے بعد فیر پٹاکے پینے آ۔ جناب چوہدری نوید کونسلر۔ آؤ جی آؤ، ٹیماں آ جاؤ سٹیج دے لاگے، ٹیماں سٹیج دے لاگے آ جاؤ۔ ونر میچ ایس سمیں ایس 159 گابے بگو مال والے کبڈی کپ دی جیتو ٹیم قادر آباد کبڈی کلب، 354 چھیمبے قادر آباد، استاد نصیر جٹ دی ٹیم ہو گئی آ جیتو، استاد رانے سیف دی ٹیم ون اور ریحان جٹ، ہارون جٹ دی ٹیم ون ہوئی آ۔ فخر رندھاوے نے تکڑے جپھے لائے آ۔ آؤ جی ٹیماں سٹیج تے آؤ۔ بھائی مانی جی ایدھر آؤ، سہیل جٹ جی آ جاؤ، انعام دئیے آپاں۔ ساڈے چیف گیسٹ بیٹھے ہوئے آ جناب چوہدری رفیق گجر صاحب، انشاءاللہ MPA، اپنے یاراں بیلیاں دے ہمراہ۔ بہت زیادہ شکریہ چوہدری بلال گجر، جناب چوہدری عبدالرزاق گجر صاحب، زندہ باد چوہدری انور چنگیاڑا، جناب چوہدری ذوالفقار پنو اور زندہ باد چوہدری ارشد صاحب گھوڑے والے، جناب چوہدری سرور باؤ۔ آؤ جی آؤ، بھائی سہیل جی، مہماناں نے جانا ذرا، جلدی انعام دئیے آپاں، جلدی آؤ۔ آؤ جی آؤ، بھائی مانی جی آ جاؤ، ساڈے مہماناں نے جانا ذرا، انعام آپاں جلدی دئیے ٹیماں نوں۔ آؤ جی آؤ، آؤ جی آؤ۔